آ جاؤ بھائی، آ جاؤ ٹیماں، آ جاؤ گراؤنڈے، مہربانی۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ شکریہ جناب جاوید خان صاحب، ویلڈن زندہ باد۔ نثار خان صاحب جی، بہت شکریہ، تہاڈی آمد دے بے حد شکر گزار۔ اور جناب چوہدری نعیم جنجوعہ صاحب، یاراں دے یار اپڑے آ، 354 قادر آباد دی دھرتی۔ بہت شکریہ جناب چوہدری عدنان جنجوعہ صاحب، چوہدری ارسلان جنجوعہ صاحب، ویلڈن زندہ باد۔ اور بگ سپانسر جناب شوار خان صاحب، حال مقیم آسٹریلیا، اور جناب ابوبکر خان صاحب، حال مقیم آسٹریلیا۔ واہ جی واہ، بہت زیادہ شکریہ ایہناں ویراں دا۔ ماں کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ اور ساڈے سرپرست اعلیٰ ٹورنامنٹ جناب ظفر خان صاحب اور استاد نصیر جٹ جی قادر آباد والے، ہیلو، جنہاں ویراں نے ایہہ میلہ ترتیب دتا۔ اٹھ کلباں دے وچکار ٹکر ہونی آ۔ اج دا پہلا مقابلہ لالہ صغیر کبڈی کلب بمقابلہ دوسرے پاسے ٹیم ہوئے گی اخلاق تجمل باجوہ کبڈی کلب۔ ایہناں ٹیماں دے وچکار اج دا پہلا میچ کھیڈیا جائے گا۔ سو مہربانی، ٹیماں کھیڈ میدان دے وچ پہنچو۔ دوناں ٹیماں نوں بینتی کیتی جاندی ہے بھئی جلد توں جلد کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ایس سمیں اج دا پہلا مقابلہ، پہلے مقابلے چ ہی عین کہندے ٹکر سرے دی ہونی آ کہ خطریاں نال جو کھیڈن دا شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو، راجے کھیڈے جو مرد دلیر ہوندے، اوہی مدھدے میداناں دی ہک لوکو۔ اج کہندے دھرتی دیاں ہکاں مدھن والے گبھرو آئے ہوئے آ۔ اج کہندے سرے دی ٹکر ہون جا رہی آ۔ اور اج دا جیہڑا کپ آ، دیشاں ودیشاں دے وچ وی لائیو دکھایا جانا۔ دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر ساڈے لائیو نظارے تکن گے کھیڈ کبڈی دے۔ مہربانی بھائی جی، ٹیماں آ جاؤ گراؤنڈے۔ اک پاسے ٹیم 275 اور دوسرے پاسے لالہ صغیر کبڈی کلب۔ ایہناں کلباں دے وچکار اج دا پہلا مقابلہ، اٹھ کلب ہون گے۔ چار کوارٹر فائنل اور اس توں بعد سیمی فائنل اور فائنل مقابلے۔ مہربانی، پہلے میچ والیاں ٹیماں آ جاؤ گراؤنڈے۔ جاوید خان صاحب، بہت شکریہ۔ نثار خان صاحب، ویلڈن زندہ باد۔ ماں کھیڈ کبڈی نال بڑیاں پریتاں۔ چوہدری عرفان ڈھلوں صاحب، یاراں دے یار لین گے چس۔ اور شکریہ جناب چوہدری نعیم جنجوعہ صاحب، ساڈے قادر آباد توں ایہہ متر، بہت زیادہ شکریہ چوہدری نعیم جنجوعہ صاحب، چوہدری ارسلان جنجوعہ صاحب، چوہدری عدنان جنجوعہ صاحب، بہت شکریہ۔ اور شکریہ جناب ساڈے بگ سپانسر، بگ پروموٹر جناب شوار خان صاحب۔ سمندر، تیجی رب نے، دوسری آل کوئی نہیں۔ کہ دنے جو سورج نوں چمکاوے، اوہی رب کہاوے۔ راتیں تاریاں دا مینہ پاوے، اوہی رب کہاوے۔ تے موت نوں اک اشارہ کر کے وسدے نگر اجاڑے، اجڑیاں نوں فیر وساوے، اوہی رب کہاوے۔ تے ہر دانے دی دانائی توں ہے پارس کیہڑا اچا، جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ اللہ پاک دے اچے سچے پاک نام توں، جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے، اور لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اتے، آپ دی آل اتے۔ ہمیشہ ہی پنجاب جیہڑا ایہہ گرواں پیراں دی دھرتی من ہویا ہے اور پنجاب نے اک اپنا مقام اپنا بنا کے رکھیا ہے۔ اور پنجاب دے وچ جد تک ایہہ میلے چھنجاں ہوندیاں رہنیاں، اود تک پنجابیت زندہ۔ اور جس پنڈ دے وچ، جس علاقے وچ کھیڈ ہوندی اے، اوہ پنڈ دی خوشحالی، علاقے دی خوشحالی زندہ دل لوکاں دی مثال ہوندی اے۔ ہر سال دی سال پیر مرشد بابا جی نتھو شاہ سرکار رحمت اللہ علیہ کبڈی کپ چک نمبر 352 جیند سراں، اس دھرتی دے اتے کبڈی نوں زندہ رکھن والا، کبڈی دی سیوا کرن والا اور کبڈی نال وفاداری کرن والا اک ایسا لجپال ساڈا شہزادہ جیہا جناب، اک ایسی شخصیت موجود ہے جیہنے ہمیشہ ہی 52 دی دھرتی تے نہیں، پنجاب دے وچ جتھے وی کبڈی کپ ہویا، پج کے اپنی خدمت سانجھی کیتی، پجیا ضرور ہے۔ ون اینڈ اونلی جناب ظفر خان پٹھان صاحب کسے تعارف دے محتاج نہیں۔ ہمیشہ اس دھرتی دے اتے اک میلے کراؤنے، شہری خان پٹھان، بہت ساری ٹورنامنٹ کمیٹی جیہڑی ہے جناب ساڈے نال۔ اور جیہڑی وڈی گل آ، پہلاں تہانوں ایہہ دیکھنے نہیں ملدا سیگا کہ ٹیماں لیٹ ہونیاں، بام تیل دا رولا، منڈیاں دے رولے گراؤنڈ دے وچ، ریفریاں نال رولے۔ ہن ساڈی اج جیہڑا کبڈی کپ آ، ایہہ کبڈی کپ اک ایسے رولاں سولاں دے ماتحت ہوؤگا جیہڑے مکمل کبڈی دی سیوا دے لئی، کبڈی دے ودھا لئی بہت مثبت منے جا رہے نیں۔ اتفاق کبڈی کمیٹی سمندری دے زیر اہتمام، اوہناں دے بینر ہیٹھ، اوہناں دے رولاں سولاں دے نال ایہہ کبڈی کپ ہوؤگا۔ اور جیہڑے ایہناں دے رول سول آ، اوہ جس دن ایہناں نے کمیٹی بنائی ہے سمندری دے وچ، گوجرے وچ، کبڈی دے ودھا لئی نویں کھڈاریاں نوں بہت موقع ملیا، بہت اچھیاں اچھیاں گلاں نظر آئیاں نیں۔ اک واری ہر بندہ جیہڑا کبڈی نال دلوں پیار کردا، اک واری اتفاق کبڈی کمیٹی لئی تاڑیاں مارو سارے رل کے، جیہڑے کبڈی نال پیار کردے او۔ ایہدے پریزیڈنٹ نیں، صدر نیں جناب چوہدری عتیق شاہد گجر صاحب، نفیس گجر انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدا وڈا ویر آ جناب استاد نصیر جٹ، قادر آباد، پاکستان آرمی، راشد مولا، پاکستان آرمی، جناب ایہہ بہت سارے متر جیہڑے آ، اور تہانوں مان ہونا چاہیدا اس علاقے وچ اک ایسا کوچ وی موجود ہے جیہنے کئیاں سالاں the record اس سال 2026 چ توڑیا۔ نیشنل کبڈی چیمپئن شپ دا جیہڑا جیتو کوچ ہے، استاد نصیر جٹ قادر آباد، المعروف شیرا جٹ، اک مان دی گل ہے جیہنے پاکستان آرمی دی ٹیم ایتکی نیشنل بنائی ہے اور پورے پاکستان چ ہر بندے دے دل جتیا ہے۔ سو ایہناں دا بہت بہت شکریہ۔ ایہہ پہلیاں ٹیماں آؤ یار، پہلیاں ٹیماں آؤ۔ رب جو کردا بہتر کردا۔ موسم دی صورتحال تہاڈے سامنے سیگی اور ہن اسیں ایہہ راشد مولا صاحب، ست بسم اللہ، دھن بھاگ۔ ہن اسیں ٹیماں اگے بینتی کراں گے، آپاں ہن لیٹ نہیں کرنا۔ عتیق شاہد گجر صاحب، اشارہ تسیں کری جانا، ٹیماں گراؤنڈ چ آئی جانگیاں۔ اسیں جنا مرضی بولی جائیے، اشارے تہاڈے چلنے آ۔ ٹیماں پہلیاں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب 468 اور 533، جناب لالا بیت اللہ کمبوہ شیر پنجاب اور بابا کبڈی بابا رمضان گجر، عتیق شاہد گجر۔ جناب ٹیماں لے گراؤنڈ دے وچ آؤ۔ لے وی ٹیماں دے نال نال اک اعلان ویرے، کراؤڈ جیہڑا تہانوں پتہ ہے موسم دا صورتحال کر کے کراؤڈ گھٹیا، ہن لائیو چل گئے، عوام نے رخ کر لینا تے کسے بھرا نے گراؤنڈ چ نہیں ہونا ہیگا۔ باقی کمیٹی ساڈی اتفاق کمیٹی سب بہتر کروگی۔ لے پہلیاں ٹیماں گراؤنڈ دے وچ جلدی جلدی آ جاؤ۔ پنجاب لئی اک چھوٹی جیہی دعا کر کے آپاں جناب گل شروع کراں گے۔ نال نال میرے رانا جنید آ، میرا جناب ویرا بلارا، نال نال جنہاں توں میں بہت کجھ سکھیا، جناب استاد قربان کوڈو۔ کوڈو جناب استاد جی ست بسم اللہ استاد قربان کوڈو ساڈا سمندری والا جناب، 500 روپے نعرے ٹاڈے والے جناب، ست بسم اللہ، دھن بھاگ استاد قربان کوڈو صاحب تہاڈا وی۔ لے وی ٹیماں جلدی جلدی آ جاؤ، جلدی جلدی۔ کہندا سن لے دعا ربا، کہ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا، ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنّے لگے، لوڑ دی نہ تھوڑ دئیں، تاں ٹٹیاں نوں جوڑ دئیں۔ ماپیاں دی خیر ہووے، بھیناں دی نہ نک کھلووے، تے کھالے کڈھے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے، بلبل دے گیت ہون، پریم دے سنگیت ہون، حقہ گڑ گڑ ہووے، تایا کوئی گل چھووے، تاں مت لبھے گلاں وچوں، سیپ لبھے چھلاں وچوں، راوی تے چناب وسے، بلھے دا پنجاب وسے، تاں سر بنھی پگ ہووے، شریکے لگی اگ ہووے، باجوے دیاں گلاں ہون، پریم دیاں ولّاں ہون۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا، ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنّے لگے۔ جناب استاد مانس صاحب، استاد مانس صاحب آف گوجرانوالہ، ساڈے سابقہ انٹرنیشنل کبڈی کھڈاری، کبڈی جگت دے وچ بہت اچا ناں ہویا اے۔ جناب استاد مانس گوجرانوالے والیو، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب استاد خادم حسین المعروف کھادو کھل کھانا، دنیا جاندی اے، ایہہ اوس ویلے کبڈی کھیڈے آ جد سوشل میڈیا دے دور ایہہ کبڈی کھیڈے آ۔ دنیا دے بہت وڈے پرسدھ مل ہوئے آ استاد مانس، استاد کھادو۔ سو ایہناں دا ڈھیر ڈھیر سارا سواگت اج 352 سراں دی اس مہان دھرتی دے اتے۔ کہندا نا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجنا بیلی امیتاں دی۔ ایتھے پارس کنے کی کھٹیا، گل آپو اپنیاں نشتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی، تاں ڈھولیاں ماہیا گیتاں دی۔ ساؤنڈ والے بھرا، ساتھ ساڈا توں دے دینا، بول اسیں سانجھے کر دینے آ، کبڈی والے کبڈی کھیڈ دینی اے۔ بابے نتھو دا میلہ اج فیر سج جانا اے۔ ایہہ پیراں، گرواں، فقیراں دی دھرتی اے پنجاب ساڈا، تتی لو توں رب بچا کے رکھے۔ کہ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ کہ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ ایتھے سورج چانن منڈے، سارے موسم تتے ٹھنڈے، گڈے پریتاں والے جھنڈے، کنک کپاہواں نالے گنڈے، لہندے چڑھدے سارے کھان۔ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ بھگت سنگھ تے دلہ بھٹی، جبڑو نے رج دھوڑ ہے پٹی، جگے جگ تے واہوا کھٹی، ایتھے گھر گھر جمدے شیر جوان۔ ساڈا دیس ہے ساڈی جان۔ تے گرو نانک تے بلھا ایتھے، فیض فرید دا کھلا ایتھے، وارث شاہ نہیں بھلا ایتھے، ہر سادھو انملا ایتھے، جین کے جگ تک رہو جہان۔ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ گروآں پیراں فقیراں دی دھرتی۔ باجوہ جی رابطہ۔ لو جی، ایہہ 353، 352، 352 سراں۔ اک واری اس پنڈ واسطے تاڑی مارو، جیہڑے ویر کبڈی دیکھن آئے آ۔ اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری اور اج دے اس کپ دے وچ سب توں وڈی محبت استاد نصیر جٹ، ٹیم کوچ پاکستان آرمی اور نال نال اتفاق کبڈی کمیٹی دیاں سانجھاں جناب چوہدری عتیق شہاب گجر، صدر کبڈی فیڈریشن سمندری جناب لالا عبیداللہ کمبوہ، سلطان آف سمندری سجاد گجر اور نال نال لالا تنویر، استاد امانت، استاد تارا گجر، استاد اکبر بجلی، استاد عباس، یاسر جٹ اور میاں شاہ صاحب اور میرا بھرا علی رندھاوا، حافظ فریاد عطاری، اوہناں دے نال نال استاد نذیر چٹھے دیاں پریتاں، جنہاں نے اج اس دھرتی دے اُتے زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری دے ایہہ ماتحت کپ کروایا، محبتاں دا شکریہ۔ آؤ جی، 468 بابا رمضان گجر کبڈی کلب مد مقابل سٹی سمندری لالا عبیداللہ کبڈی کلب۔ راجہ وسیم جی، برائے مہربانی استاد امانت جی، اپنی ٹیم آپاں گراؤنڈے لئی اور میرے کھیڈ میدان دی زینت، دنیا کبڈی دا وڈا مل، جیہنے اپنے سمیں دے وچ لوہا منوایا، کینیڈا ہووے، انگلینڈ ہووے، انڈیا ہووے، پاکستان ہووے، استاد امانت مسیح، تحصیل کاموکی، ضلع گوجرانوالہ، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ انشاءاللہ میرا ویر عادل سندھو استاد امانت دا پتر وی کرے گا میدان دے اندر پرفارمنس، ویل ڈن، زندہ باد۔ اور پوری اتفاق کبڈی کمیٹی مبارکباد دی مستحق۔ اور راشد مولا صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال آصف سرویا صاحب اور میڈیا چینل نواں لاہور sports, YouTube channel, 4G news, HD T V اور کبڈی پاک ہیئر، ایہہ لائیو کاسٹ کرن گے اج دے خوبصورت پل۔ دو ہی رہ گئے۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، ٹیماں ہن گراؤنڈے آؤ، 468 اور میرے نال میرا بھرا علی باجوہ، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ پنڈ 316 تلونڈی، ایہہ ٹوبے دی دھرتی دا ایہہ سرمایہ بلارا علی باجوہ، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ آؤ جی آؤ، مہربانی، دونے ٹیماں آ جاؤ گراؤنڈے۔ 468 بابا رمضان گجر کبڈی کلب بمقابلہ لالا عبیداللہ کبڈی کلب، 533 سٹی سمندری۔ ایہناں دوناں کلباں دے وچکار اج دا پہلا مقابلہ کھیڈیا جانا کہ تیرے تے چڑھ گئی جوانی چھالاں مار کے، نوجوان پیڑھی توں تاں رکھ تی سنبھال کے، گنویں دناں دے وچ گئی اے توں شاہ نی کبڈیے، واہ نی کبڈیے توں واہ نی کبڈیے۔ دھرتی 352 سراں دی اور سرپرست اعلیٰ ٹورنامنٹ بابا نتھو شاہ سرکار کبڈی میلے دے موہری جناب، بہت زیادہ شکریہ۔ ظفر خان صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، ماں کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں، ہمیشہ ہی اس دھرتی تے وڈا کبڈی کپ ترتیب دیندے آ۔ اور شیری خان صاحب، شوار خان صاحب آف آسٹریلیا، ابوبکر خان صاحب آف آسٹریلیا، چوہدری عرفان ڈھلوں صاحب اور جناب سانسی برادران اور بہت زیادہ شکریہ نثار خان صاحب، جاوید خان صاحب، بہت شکریہ۔ ماں کھیڈ کبڈی دے نال ہمیشہ ہی پیار سانجھا کیتا۔ ایس سمیں 352 سراں دی دھرتی کہ سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھرواں دے تاں کناں دے وچ پے جاندا اے جد وی ناں کبڈی دا۔ سراں دی دھرتی تے بھخیا ہویا میلہ ایہہ گل دسدا اے۔ دیکھو آ کے جگ تے ہویا شملہ تاں کبڈی دا، دیکھو آ کے جگ تے ہویا شملہ تاں کبڈی دا۔ سو سجیا پھبیا ہویا میدان، ایس سمیں ٹیم کھیڈ میدان دے وچ ہون جا رہی ہے انٹر۔ اک پاسے 468، دوجے پاسے 533 لالا عبیداللہ کبڈی کلب۔ جی۔ احمد خان بائی جی، احمد خان، ویرے کاپی پینسل لے کے نا تاں میرے لاگے آ جا۔ باقی ٹیماں ویرے جلدی جلدی آ جاؤ۔ رب 352 جیندے سراں، رب گوجرے دے پرسدھ پنڈاں دے وچوں اک پنڈ منیا جاندا ہے، 352 جیندے سراں۔ سو رب اس دھرتی دے وچ وسن والے ساریاں دا بہت شکریہ۔ اور اج دا ایہہ کبڈی کپ دے جیہڑے مکھ سانبھو نیں استاد نصیر جٹ قادر آباد، رب جنہاں دے ایہہ بینر ہیٹھ، جنہاں دے سائے ہیٹھ کبڈی کپ۔ اور بینتی ہے پہلی ٹیماں اگے۔ آ جاؤ بھائی، آ جاؤ، ٹیماں آ جاؤ۔ اور ساڈے اج دے چیف گیسٹ ہون گے جناب چوہدری خالد وڑائچ صاحب، انشاءاللہ MNA، جناب چوہدری عقبہ علی وڑائچ صاحب اور جناب میاں طارق صاحب شاہپور بھٹھے والے اور جناب خان بلال خان کاکڑ لمبردار صاحب اور جناب چوہدری بلال سانسی صاحب اوہناں دے نال نال جناب چوہدری عابد سانسی صاحب، شہباز سانسی صاحب، ایہہ سانسی برادران ہمیشہ ہی اس کھیڈ میلے دے نال وڈے تعاون سانجھے کردے آ۔ بہت زیادہ شکریہ جناب چوہدری شہباز سانسی صاحب، چوہدری عابد سانسی صاحب، ایہہ ساڈے سانسی برادران اس کھیڈ میلے دے نال ہمیشہ ہی پیار پریتاں کر۔ آ جاندی اے ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ اج ویکھاں گے کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ اج ویکھاں گے کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو، کہ پھب گیا کوڈی دا میدان مترو۔ ودھ ودھ گبھرو جوان مترو، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، تے پنڈ وچ آؤن جد شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ ایس سمیں آؤ شیر ببر وسیم راجہ جی، اوہناں دی زیر قیادت ٹیم کھیڈ میدان دے وچ ہون جا رہی اے انٹر۔ اور زندہ باد 533 سٹی سمندری لالہ عبیداللہ کبڈی کلب۔ اک واری تاڑی مارو یار، بھرپور تاڑی، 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 تاڑی۔ اگے جناب شیر پنجاب لالہ عبیداللہ اللہ کمبوہ، اوہدے شاگرد گراؤنڈ وچ وسیم راجہ ہوری کلب لے کے آ گئے گراؤنڈ وچ۔ لو جی تاڑی مارو، صدقے شہادہ رینج، آ صدقے عادل سندھو، آ شکیلا ببر شیر، آ صدقے میاں شہر، ہتھ کھڑا کر۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرے، آ صدقے عادل سندھو، نال نال زیبی ببر شیر، عمر کمبوہ، ویل ڈن، زندہ باد، فیصل کوڈو گجر۔ لو جی تاڑی مارو، سلطان آف سمندری، شیر پنجاب لالے عبیداللہ دی اکیڈمی، راجہ وسیم صاحب اور استاد امانت صاحب، جنہاں دی چھتر چھاویں میرے کھیڈ میدان دی زینت، اور استاد بلا گھوڑیاں والا۔ آؤ جی بابا رمضان جی، ایہہ ٹیم لے کے آپاں گراؤنڈ، صدقے نومی کمبوہ۔ آ جاؤ، آ جاؤ بھائی جی، بابا رمضان گجر کبڈی کلب 468 ٹیم، آؤ جی گراؤنڈے، مہربانی۔ لو ایس سمیں کہندے سٹی سمندری دی ٹیم آ چکی آ اور دوئے پاسے 468 گابے تحصیل سمندری دیاں دو کلباں، دوناں دے وچکار عین کہندے سرے دی ٹکر ہون جا رہی آ۔ سو مہربانی ٹیم آ جاؤ گراؤنڈے، ٹائم باہلا ہو گیا، ٹائم دا ناس نہ کرو، مہربانی ٹیم آ جاؤ گراؤنڈے۔ ہاں، نومی کمبوہ بجری کبڈی کپاں دے وچ تاں بہت زہریلا سٹاپر آ جی۔ نومی کمبوہ شیر پنجاب لالہ عبیداللہ اللہ کمبوہ دا چیلا۔ کہندا پوٹیاں نال پنیری لائیے تاں بن جاندے نیں رکھ، جد ایہہ رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ۔ تے ہس دنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ دا لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ لوبھ دا لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ جد ایہہ کبڈی کوئی کھڈاری سٹارٹ کردا، نویں پنیری لگدی آ، جد وزن 45، 50، 55، 65 کلو ہوندا۔ کوچاں دا بہت محنت ہوندی اے، استاداں دا بہت زور لگدا اے پلیئر تیار کرن دے وچ، فیر جا کے پلیئر تیار ہوندا اے۔ اور ہمیشہ ہی جیہڑے استاد آ، استاد تے فیر استاد ہوندے نیں۔ میں ہمیشہ وفادار شاگرد کامیاب ہوندے ویکھے نیں، جنہاں نے استاداں دی پوجا کیتی اے۔ کہندا کوٹھے چڑھ کے بھلیے نہ، پہلا پوڈا پوڑی دا، پہلا پوڈا نہ ہووے بندہ کوٹھے نہیں چڑھ سکدا۔ استاد پہلا پوڈا ہوندا کہ کوٹھے چڑھ کے بھلیے نہ، پہلا پوڈا پوڑی دا، محنتاں نال کمایا ہووے، اوہنوں نشیاں وچ نہیں روڑی دا۔ تے پہلاں پہلاں دنیا گلاں کردی ہوندی اے، تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی اے، تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی اے۔ جناب، ایہہ دوئی ٹیم اگے بینتی اے، 468 بابا کبڈی، بابا رمضان گجر درویش کبڈی کوچ دا پاکستان دے وچ اپنا کلب لے گراؤنڈ چ آ جاؤ۔ آؤ جی آؤ، پہلی ٹیم آؤ، پہلی ٹیم، پہلا میچ لئی 468 آ جے۔ شیر پنجاب لالہ عبیداللہ کمبوہ دا کلب گراؤنڈ دے وچ۔ گلابی، ایہہ ویرے لیٹ نہیں کرنا ہیگا۔ جدوں ناں بولنا نا، پورا ہی فیر بولنا کہ کوئی بندہ ایہہ نہ کہے میرا ناں نہیں آیا۔ جدوں اک دی پڑھو گے نا، تے اگلی واری تسی اکھڑ جاؤ گے، اوہ فیر پڑھو گے، کسے دی دل شکنی۔ ساریاں نے پڑھنا۔ آ جاؤ، آ جاؤ بھائی، ٹھاٹھ دی ٹیم آؤ گراؤنڈے، مہربانی۔ اک پاسے 533 سٹی سمندری، لالا عبیداللہ کمبوہ شیرِ پنجاب، اوہناں دا کلب اور دوجے پاسے بابا رمضان گجر 468، نفیس گجر، عتیق شاہد گجر جی، اوہناں دا کلب۔ آہ ڈبہ تھوڑا جیہا گھما دئیں۔ اوہ پرلا ڈبہ وی تھوڑا جیہا پلر توں گانہہ کڈھ دیو، تھوڑا جیہا کراس which لا دیو ڈبے، تھوڑے جیہے کراس چ کر دیو بھرا۔ بہت بینتی۔ اور ایس میک the تھوڑی جیہی جیہڑی اے نا، ایہہ مڈ گھٹاؤ، ووکل دیو تھوڑی جیہی ساؤنڈ والے بھرا۔ لؤ ٹیم ایس۔ لؤ جی، دوڑی مارو ایس سمیں چک نمبر 468، منڈی پرمنڈی اکیڈمی، بابا رمضان گجر کبڈی کلب، صاحب جٹ، آؤ صدقے فیصل ملک اور رانا وقاص پاکستان آرمی، اور نال نال کہندے شیلو، اور نال نال کہندے محمد عثمان جٹ، اور صدقے جانی جٹ، اور نال نال گبھرو میں ویکھ رہیا میاں رضوان، آ صدقے نعمان جلندھری، اور نال نال گبھرو ایس سمیں شانہ گجر پاکستان واپڈا اور میاں مبشر، اک واری تاڑی مارو۔ چک نمبر 468 سمندری۔ تے آ گئے وچ میدانے گبھرو دلے شیر، او ماردے پٹاں اتے تھاپیاں، ہونے سانھاں والے دھوڑ دھوڑ۔ وچ میداناں اڈنی جد کھیڈن مرد دلیر، کرنیاں سخت محنتاں پیندیاں، جت قسمت وچ ہوندی فیر، تاں سوکھا نئیں ہوندا توڑنا ٹیسی والا بیر۔ او سوکھا نئیں ہوندا توڑنا ٹیسی والا بیر۔ او کیہڑا اپنے ناں دے جھنڈے گڈے گا، کیہڑا بلے بلے کروائے گا کہ جت دے نشان سدا گڈے جاندے جھنڈے نال۔ چار ہی طریقے نال کم کرے بندہ، پیار نال، شوق نال، لالچ یا ڈنڈے نال۔ ایہہ پیار دی کھیڈ اے، ایہہ شوق دی کھیڈ اے۔ لؤ درشکاں دا اج وڈا اکٹھ، وڈی گنتی، 352 سراں دی دھرتی، بابا نتھو شاہ سرکار کبڈی کپ۔ لؤ پہلا میچ ایس ویلے سٹارٹ ہون جا رہیا۔ 468 بابا رمضان گجر کبڈی کلب بمقابلہ 533 سٹی سمندری شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ کبڈی کلب۔ ایہناں دوناں کلباں دے وچکار عین سرے دی ٹکر ہون جا رہی آ۔ رانا کہ ویکھ پڑ وچ پھردے نیں شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج فیر سجنا، تاں ویکھو کون کنوں کردا اج ڈھیر سجنا۔ سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ ویرے تھوڑی جیہی ووکل دے دے ایہنوں تھوڑی جیہی ہور، اور مڈ تھوڑی جیہی گھٹا دے۔ اج دا پہلا میچ تحصیل سمندری دے دوویں رب چہیتے کلب 468 بابا کبڈی بابا رمضان گجر صاحب، جیہدے چیلیاں دے وچ نفیس گجر، رانا آتی، مبشر ورگے، بیدے بھٹی ورگے کھڈاری ہوئے، دنیا بھر دے وچ وڈا ناں کمایا۔ دوئے پاسے اک ہی ناں وے لکھاں دے برابر دا، شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، دنیا بھر دے وچ وڈا ناں، لہندے چڑھدے پکاراں۔ اور دوئیاں ٹیماں ویرے جیہڑا اتفاق کمیٹی دے رولاں سولاں نال آپے تسیں پہنچ جانا اے۔ سر جی، پہلا میچ شروع کرائیے۔ جناب استاد لالا اکرم کمبوہ صاحب، جناب آصف سرویا، لالا تنویر کمبوہ اور جناب ایس ویلے راشد مولا۔ ہاں جی، چلو جی، چلو۔ میچ شروع کرا۔ واری کھڑ گئے آ، ٹوپاں کھڑیاں بابے جھانے دیاں، جیہنوں رب دیوے۔ سماں دسوگا اج دا کبڈی کپ کیہدی جھولی چ پیندا۔ بابا نتھو شاہ سرکار رحمت اللہ علیہ کبڈی کپ۔ بندے باہر ہو جان۔ جیوری تے اک اک کوچ گراؤنڈ چ۔ جناب ظفر خان پٹھان صاحب اعلان کرا رہے نیں کہ سارے بندے ہن باہر نوں آ جاؤ، ایہہ آفیشل ہون گے تے اک اک کوچ ہوؤگا۔ جی سر جی، پانی پہنچاؤ جی گراؤنڈ دے وچ، پانی پجدا کر دے گراؤنڈ دے وچ، اک اک کوچ۔ لے بئی میچ ہون لگا شروع، کہندا مل پیندا ویکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماندا اے۔ ہاں جی، بھولا گجر سودھیاں توں، شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ دا چیلا سودھیاں توں لائیو ڈٹ لے رہیا اے۔ قربان کوڈو نال بھراواں ورگیاں یاریاں۔ گجر فرام سعودیہ۔ گجر صاحب، کہ نشتو بندہ صاف ہووے، رب سارے راہ کھولدا، ماپیاں دی دعا ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تے کل کلر بولن نال رب بھولا گجر کم ای اچے بول۔ لے وی لالے تنویر کمبوہ صاحب، لالا جی میں شروع، لالا اکرم صاحب، میں شروع کراں جی پہلی ریڈ، تیرا بیٹ صاحب 468 ولوں۔ کیہڑا منڈا بولو گا دھاوا؟ جناب استاد جی پانی پہنچاؤ جی، انتظامیہ پانی پہنچاؤ، انتظامیہ پانی پہنچاؤ گراؤنڈ دے وچ۔ پہلی ریڈ تے ساہی پریوار دا کھڈاری کہ پہلی کبڈی میں پان چلیا ڈاڈھا چلیا، متھا ٹیک کے دھرتی ماں نوں، رب سوہنے دا نام لین چلیا۔ ایس ویلے صدام ساہی آؤ لگے ٹٹ کے، چھادا ریچ آ، چھادا ریچ۔ ایتھوں بندے میری سائیڈ تے، ایتھوں میری سائیڈ تے۔ چھادا ریچ، پالے پے پڑائچ، تاں کڑس دتی آ گراری۔ ہاں جی۔ شاید گجر صاحب، بندے سارے باہر لے کے آؤ۔ دوئے پاسے پوائنٹ سٹاپر دا جی، ایہہ پوائنٹ لکھ رہے ہو جی؟ دیکھو جی، پوائنٹ ایس ویلے شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ دی اکیڈمی دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی، یہ بھی بولدا ہے دھاوا، بھرواں جثہ، دوندواں سریر آ، پولے پولے پب تردا ہویا۔ ایس ویلے راجے وسیم دے کلب ولوں کیہڑا ویرے ٹک پاؤندا، کیہڑا ٹک پاؤندا، کیہڑا ڈک پاؤندا۔ ایس ویلے آؤ لگے جانی جٹ ٹٹ کے لگا، پر لائن کراس ہوئی۔ پوائنٹ جے بی the, point S ویلے تحصیل سمندری، سی ڈی سمندری کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ملک فیصل۔ ہاں بھائی، جیہڑی کبڈی کپاں دے وچ بہت وڈا ناں کمایا۔ اتفاق کبڈی کمیٹی دے جنے کپ ہوندے آ، دھوڑاں پٹ رہیا۔ آ گیا جی ملک فیصل دا دھاوا ایس ویلے۔ چل وی پت ملکاں دا بولدا ہے دھاوا۔ آ دیکھ ذرا کیہڑا ٹکر لگدا، کیہڑا لگدا ویرے چوہاں دے وچوں۔ اور دیکھ ذرا ٹچ مارن دی کوشش ملکاں دے پت دی، کدی سجے کدی کھبے۔ آؤ لگے ایس ویلے چھادا ریچ فیر، ریچ فیر سامنے ہویا۔ ملک دیاں راہ ڈکرے دیاں کوششاں، پر پوائنٹ ایس ویلے ملک جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی گل استاد قربان کولو۔ ایدھروں فیر پائے گا کبڈی سٹی سمندری، ایس سمیں عمر کمبوہ۔ اوہ سامنے کہندے جانی، دوسری کنی دے اُتے میاں مبشر، اور نال کہندے شیلو، اور نال شانا۔ آہ پوائنٹ کہندے ایس سمیں سلطان آف سمندری دا شیر اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے۔ چل وی آ گیا پنڈ 225 ملکاں والا، گرو منڈے دا بابا جانا، اور سامنے عادل سندھو، اور نال کہندے شکیلا، اور نال کہندے شادا ریچ۔ ایہہ کدے نہ ہوئے گی ٹکر بھولا گجر دی سعودیہ توں نال نال۔ او لگا ای ریچ، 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 چوڑیاں کسن والا گبھرو۔ پر پوائنٹ بابے جانے دا، نفیس گجر رانے آتی اوہناں دی ٹیم دا، صاحب جٹ اوہناں دی ٹیم دا۔ ایدھروں کبڈی پان واسطے ایس سمیں جے بی کھیڈ میدان دے اندر، او سامنے میں ویکھ رہیا، ایہہ منی پرمنی جاپ لین دنیا کبڈی دی نرسری، اک کنی دے اُتے میاں مبشر، دوسری کنی دے اُتے جانی جٹ، اور نال گبھرو کہندے شیلو تے شانا۔ ایہہ کیہڑا گبھرو کرے گا ٹرائی؟ کیہڑا؟ او لگا ای جانی، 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 سئیو نی میرے دل دا جانی۔ آ تاڑی مارو، بلے۔ او سرا ہون والی گل، عین کہندے گل ٹکانے لگ گئی آ۔ سراں والا کبڈی کپ۔ ایدھرلے پاسے منڈا کہندے ٹیک دھرتی ماں نوں متھا۔ لو راجپوتاں دا شیر پت رانا غفران ایس ویلے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ کہ کر کے یاد خدا نوں ریڈر دندے متھا ٹیک۔ جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی، لواوے ریڈر دی اوہ بریک۔ جتھے ریڈاں پیندیاں پیندے دھرتی دے وچ شیک۔ ننگے پنڈے چمکن منڈیاں دے، ساری دنیا رہی جے ویکھ۔ کپ تاں اوہنے آخر جتنا، آؤ جیہدے جت لکھی وچ لیکھ۔ آؤ عمر کمبوہ دی ریڈ، مورے میاں مبشر ورگے، شیلو ورگے، شانے ورگے، آؤ جانی ورگے، میاں مبشر۔ آ منڈا کہندے کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نہیں کھنڈواں پرانے بلیے۔ پر کمبوہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ آؤ کہندے سلطان سمندری لالا عبیداللہ وی شکرگڑھ توں ساڈے نال لائیو جڑیا ہویا۔ اور بھولا گجر میرا بھرا سعودیہ توں۔ او کہندے ملکاں دا پت، ایہہ چڑھدی وریس دا کبڈی کھڈاری، پر سامنے وی کہندے چوڑیاں کسن والا گبھرو۔ او شادا ریچ، پر فیصل ملک لئی تاڑی تے مارو۔ ایہہ گبھرو، ایہہ اتفاق کبڈی کمیٹی دے جنے ایونٹ ہوئے آ، ایہہ ودھیا کھیڈ رہیا۔ صدر طارق شاد گجر جی مبارکباد دے مستحق۔ اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ ایدھروں پائے گا کبڈی اور چھما پنجاری والا کھیڈ میدان دے اندر۔ اوہ سامنے کہندے پر جانی اور دوسری کنی دے اُتے نعمان جلندھری۔ اوہ کردا ٹرائیاں، بابے جان دا شیر، آصف جلندھری دا بھتیج۔ بلے چھما پنجاری والا، میاں شاہ جی غور۔ ہیلو ہیلو بھائی جی، آ تھلے بہہ جاؤ یار، ایتھوں چاچو تھلے بندے بہہ جاؤ یار، مہربانی بھا جی، ایتھوں تھلے بہہ جاؤ یار۔ بھائی نے ریکویسٹ ای اے جی، بھا جی تسیں تھلے بہہ جاؤ، آپریشن کرایا، بیٹھ جاؤ تھلے۔ لو جی، ایدھروں کبڈر دا ناں، اوہ کہندے صدام ساہی، پر کہندے فیصل کوڈو گجر، ایہہ جیہنے کل وی کہندے دھوڑاں پٹیاں۔ بلے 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 بلے، صدام ساہی تے کوڈو۔ بھولا گجر جی غور کرنی، لالا عبیداللہ جی، استاد امانت جی۔ آ کوڈو پنڈ 138 پوائنٹ the کیتا وادھا میرے بھرا بھولے گجر دی ٹیم واسطے، لالے عبیداللہ دی کبڈی کلب واسطے۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی زیبی، بولدا ہویا دھاوا ایس ویلے گراؤنڈ دے وچ۔ زیبی کہندا دھرتی دا دل دھک دھک کردا، جد توں پاویں ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولیاں وانگوں پنیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ نہ، 1 منٹ جی، ٹائم آؤٹ لیو جی، شاہ جی، ٹائم آؤٹ لیو جی اک واری۔ ایہہ بھا جی ٹائم آؤٹ آ لالا تنویر جی۔ ایہہ ایدھر جپھے کنے، اودھر کنے، اک واری دسنا، نمبر آپاں کرنے آ یار، نمبر اوہ غلط ہو گیا میرے خیال، لکھو۔ پہلا ڈیڑھ ایدھر ماریا، چھاتے جپھا ماریا یار۔ پہلی کبڈی بھا جی صدام ساہی دی سی یار۔ بھا جی ہیلو، اک منٹ، اک منٹ بلے یار، ساڈی وی سن لے بھا جی بلے، میں دسن ڈیا یار، سن وی لئی دی یار۔ پہلی کبڈی اوہناں نے پائی، 1.5 پوائنٹ لالے ہوراں نوں ملیا۔ ایہہ جپھا ہے، 1.5 ای بھا جی ملنا اوہ۔ نہیں، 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 نہیں۔ یار، مہمان آ بھا جی، او بھائی مہمان آ، بزرگو، استاد جی، ایہہ ٹھاٹھ دے نال اے، مہمان آ ساڈا یار، ہو جاندا گھاٹا وادھا یار۔ کوئی گل نہیں ویر جی، کوئی گل نہیں، مہربانی۔ کوئی نہیں، کوئی نہیں، سیٹ کر لینے آں جی، کوئی نہیں۔ ہیلو، ایتھے میرے کول آ رہے یار۔ ایہہ کسے بندے نے میرے کول نہیں آنا، میں آپے ای نمبر لاس کرنے آ۔ کوئی نمائندہ وی میرے کول نہ آوے یار، دوناں ٹیماں دا میں کروں گا لاس۔ اگے وی میں۔ استاد نصیر جٹ جی کہندے اسیں آپ بندہ بھاؤندے آں۔ زندہ باد سرپرست اعلیٰ ٹورنامنٹ استاد نصیر جٹ جی، ظفر خان صاحب، بہت شکریہ، چوہدری عرفان ڈھلوں صاحب اور سانسی برادران۔ میچ تھوڑا رکیا، میچ ہنے ای چالو ہو جانا۔ ویڈیو ساڈے کول آ، کوئی گھاٹا وادھا ہے وی تے اوہ کم سدھا پدھرا ہو جانا۔ مہربانی۔ راج صاحب اتھوں یار آہ بندے پلیز مہربانی، سٹیج دے سامنے کوئی بندہ کھڑا نہ ہووے۔ گراؤنڈ پرلے پاسے وی خالی اے، دسدا اودھروں وی ایداں ای آ۔ بھرا بینتی اے، سٹیج دے سامنے چاہے کوئی سیانا نیانا جو وی، بھرا ہٹ جے پلیز، مہربانی یار، بینتی تہاڈے اگے، بینتی، بھرا ہٹ جو۔ لے بئی میچ ہون لگا شروع، اج پہلا سیمی فائنل میچ۔ ہاں جی، سچ ہیرا جی آپ ای کر لیندے نیں ہینڈل سارا۔ اور زندہ باد بابا جانا جی، سیہوال توں ساڈے کھیڈ میدان دا شکار بنے آ۔ کبڈی۔ رانا غفران بولدا ہویا دھاوا ایس ویلے، پت راجپوتاں دا، کھلار کے بانہاں بولیا دھاوا۔ آؤ دیکھ ڈبل ٹچ، پوائنٹ ایس ویلے رانا غفران جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب 468 عتیق شاہد گجر دے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی عمر کمبوہ کہ لے وی جاپھیو تگڑے ہو جو، آیا پت کمبوواں دا، سدھے تیراں وانگ کھلو جو۔ آیا پت کمبوواں دا، لے وی جاپھیو تگڑے ہو جو، آیا پت کمبوواں دا۔ عمر کمبوہ دا دھاوا ایس ویلے گراؤنڈ دے وچ۔ جناب چوہدری شہباز ٹھیکیدار صاحب، ست بسم اللہ دھن بھاگ۔ آ لگے جاڈی جٹ، جاڈی جٹ، دیکھ جٹ دی چڑھائی۔ پر دوئے پاسے عمر کمبوہ پوائنٹ the کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ ظفر خان دیاں انتھک محنتاں، کئیاں سالاں توں لگن بابا نتھو دے میلہ سجاؤن دے وچ۔ ملک فیصل دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس ویلے۔ چل ملکا بول دے دھاوا کہ کوہلیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاؤندے ریڈاں یارو ٹس ٹس کے، جاپھی لاندے آ جپھے کس کس کے، کھیڈن نال ویکھنے دے ودھ چسکے، پورے چسکے لے رہیا جی ایس ویلے ویکھنے والے۔ تاجی زیبی بولدا دھاوا رانا۔ لو زیبی کہندے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ کہ لوہے جیہے پٹ ہون مار مار تھاپیاں، آؤ چھاتیاں نہ جان کے جدوں گزاں وچ ناپیاں، لالی پیندی پنڈیاں تے گٹھ گٹھ چاڑھنی، آلے وچ لہندی نئیں ددھ والی کاڑھنی۔ زیبی دی ریڈ، جانی جٹ، میاں مبشر تیار اے، کیہدے نال ٹکر؟ نال کہندے شیلو، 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 شیلو۔ اک کہندے شیلو ہریانے والا، آؤ 68 والا ایس ویلے ٹرائی کردا ہویا۔ پوائنٹ ایس ویلے کہندے زیبی جوڑدا ہویا۔ ایدھرلے پاسے راجپوت دا وارا، ایس ویلے ودھدا ہویا رانا غفران کھیڈ میدان دے وچ۔ موہرے کہندے رسیانے والا گجر، فیصل کوڈو گجر کنی تے، نال شادے رینج ورگے جاپھی آ۔ آؤ لگا ای کہندے چوڑیاں کسن والا شیر، پر رانا کتھے رکدا، آؤندا بکدا، آؤندا بکدا۔ پوائنٹ ایس ویلے راجپوت دے حصے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے عمر کمبوہ۔ چل وے کمبوہا، پا دے کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ ایس ویلے کہندے کمبوہ دا بولیا ہے دھاوا۔ آؤ جاپھی چار نیں، چارے تیار نیں۔ کیہڑا ایس ویلے کہندے کمبوہ نوں ڈکے گا؟ آؤ چار تیار، کنی تے کہندے جانی جٹ، نال میاں مبشر۔ آؤ لگے کہندے منڈا جٹاں دا، ایہہ بڑا ہی ٹٹ پینا، ایہہ پٹھے پنگے لینا۔ آؤ 68 والا، 68 والا کردا ہویا ٹرائیاں، پر آؤ لگدے ہوئے زور۔ تاڑی مارو یار دوناں واسطے تاڑی۔ ہاں، پڑ پے گئے سانھاں دے، کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ بہت سالاں بعد گوجرے وچ چنگا ساؤنڈ چل رہیا۔ ساؤنڈ والے بھراوا لو وی تیری محبتاں نوں سلام۔ آ گیا جی ملک فیصل بولدا ہویا دھاوا ایس ویلے۔ ملک فیصل بولدا ہویا دھاوا ایس ویلے۔ جناب پورا ٹھٹ لے رہیا ایس ویلے ظفر خان پٹھان ہوری، احمد پٹھان میرا بھائی، شہری پٹھان، سپر سٹار آف کبڈی، اوندے پنڈ کبڈی کپ، شہباز خان پٹھان آسٹریلیا توں لائیو۔ آؤ دیکھ شیرا عادل سندھو، سان دا سان لگا اے، تد امانت دا ببر شیر پت، سان دا سان کردا ہے پوائنٹ the وادھا ایس ویلے۔ شیر سمندری لالا فیاض اللہ کمبوہ آؤندا، شاگرد کردا وادھا۔ دوئے پاسے زیبی آ گیا۔ چل زیبی کہ پیر اکھڑدے جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، سڑھی کھڑپے دی، تاں جیویں چلھے رجدا پانی، بھر بھر ابلدا۔ راجے کھیلے دیکھ نظارا، اڈدی دھدل دا، راجے کھیلے دیکھ نظارا، اڈدی دھدل دا۔ اج دھدل اسمانی سا کرمان کوہلی جی، کپڑا دے تاریاں توں ودھ روشنائی ہے۔ غصیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ بارش ہوئی آ پلے پلے، کوڈی دے میدان وچ پے گئیاں پکاراں نال مچ کے دہائی ہے۔ بھولے گجر دا یار سا کرمان کوڈو، آؤ لگا ای کوڈی لگا ای، فیر دوئے پاسے فیصل کوڈو، پر آ جاندا ای راجپوت پوائنٹ the کردا ہویا۔ وادھا راشد مولی جی وسل۔ پوائنٹ ایس سمیں۔ لؤ پوائنٹ کہندے راجپوت جوڑدا ہویا عمر کمبوہ دا وارا۔ آہ منڈا کہندے موٹر سائیکلاں دا جیتو۔ ایس سمیں کہندے عمر کمبوہ پاؤندا ہویا ودھ کے کبڈی تے چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے تے پر ہے ماں دا پنجاب دا ہے لاڑا، تاں جمیا ہے کیہڑا ہو جیہڑا بھار ایہدا جھلے۔ پوائنٹ ایس سمیں کہندے کمبوہ جوڑ چکیا۔ آہ منڈا ایس سمیں کہندے ملک فیصل، 465 پنڈ وا، او شاکا ناگاں والے دے نال پکی یاری اے ایس گبھرو دی۔ ایس سمیں کہندے ملک دی پئی ریڈ، عادل سندھو، آہ منڈا سندھواں دا، کہندے دھکے وجدے ہوئے، پر ایس سمیں پوائنٹ او ملک فیصل دے حصے جڑدا ہویا۔ ہیلو، آہ دونیں ٹیماں دے کوچ سن لو، میں پوائنٹ خلاف دے دینا، گیلری چلو یار، مہربانی، ریکویسٹ آ تہاڈے اگے، غصہ وی نہیں کرنا یار میرے بھراواں نے، مہربانی۔ کوئی بندہ پلیئراں کول گیا، اسیں پوائنٹ اوہدے خلاف دے دینا۔ یار اج وی اوہناں نوں کوڈی کھیڈن دیو، گراؤنڈ چ دسی دیاں گلاں یار۔ ایدھروں فیر او کبڈر کہندے جے پی، او کہندے شیلو کردا ٹرائی، او جے پی، جے پی بھولا گجر جی، او بلے، او بلے بلے۔ پوائنٹ سلطان سمندری، لالے عبیداللہ دی اکیڈمی دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے راجپوتاں دا پت رانا غفران۔ اک کنی دے اتے شکیلا، دوسری کنی اتے کوڈو، نال شادا رائیں تے عادل سندھو۔ اک واری تاڑی مارو دوناں ٹیماں دی تاڑی۔ لو باہلا تکڑا چلدا ہویا میچ۔ ایدھرلے پاسے فیر ودھدا ہویا کہندے عمر کمبوہ۔ آؤ شیرے پنجاب لالا عبیداللہ نوں منڈا کہندے گرو مندا۔ ہاں، ایس سمیں پوائنٹ the کردا ہویا وادھا۔ لو پہلا ہاف سماپت، 400۔ بائی جی پوائنٹ دس دیو، مہربانی۔ ہاں جی، جناب مہر خان صاحب، عاطف خان صاحب، جناب بھائی شیخ فیصل صاحب، جناب ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ جناب مہر خان ساڈا شہزادہ ویرا، جناب عاطف خان صاحب، شیخ فیصل صاحب، جناب بہت بہت شکریہ۔ لے وی پہلے ہاف دے جیہڑے نمبر آ ضرور سانجھے کریو بھرا، پہلے ہاف دے نمبر سانجھے کر دئیے۔ جناب ساڈے آؤن والے مہمان گرامیاں دے وچوں میں اک واری فیر سارے مہماناں دا ضرور ایہہ ذکر کراں گا، جیہڑے بھرا اج ایس کبڈی کپ دے وچ پج رہے آ جی۔ 14 کناں دے؟ ٹھیک ہے جی۔ جناب 468 دے پوائنٹ آ 14 اور لالا عبیداللہ کمبوہ جناب اوہناں دے پوائنٹ آ جی 16.5۔ ساجی ایداں ای آ جی۔ اگلی ٹیم آ ساجی، اگلے کلب وی آؤ جی۔ جناب قادرآباد اور لالا اکرم کبڈی کلب، دوویں کلب آؤ، اگلے کلب آؤ جلد از جلد۔ 14، 16.5 کہ اڑو ٹڑی پھرنے جدوں پچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا اکیاں دے 31 موڑدا، راجے کھلے دبگا بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورڈ دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورڈ دا۔ اج پورا پھسویں میچ ہونے آ، کنڈیاں دے سنگ پھسنے آ، جو رب دیوے۔ جناب پہلی کبڈی ساجی پینی آ جی، لالا ہیلو، فیصل پتر، پہلی تسیں 1.5 والی پا لئی آ بھائی صاحب ہوناں دی کبڈی، پہلا پوائنٹ 1.5 والی پہلی کبڈی تسیں پائی یار۔ ایہہ ہن لالیاں دی کبڈی۔ ایہہ ایدھر آنی، ایدھر مکی، فیر پاؤ۔ اوکے۔ آخری ایہناں دی سی لالیاں دی، ٹھیک ہو گئی۔ لو جی، کبڈی پائے گا فیصل ملک، پنڈ 465 سمندری، تیار بر تیار گرو بابا رمضان گجر اور نفیس گجر میرا بھرا لائیو، رانا آتی ویتا بھٹی اور نال نال میرا بھرا دلدار بھٹی، ٹیم دے نال نال صاحب جٹ، ویل ڈن، زندہ باد۔ اور دوسرے بنے بھولے گجر دیاں سانجھاں سعودیہ توں ساڈے نال نال میرا بھراواں ورگا یار بھولا گجر جی، چس آ رہی آ۔ لالا عبیداللہ صاحب شکر گڑھ ناڑووال توں لائیو اپنی اکیڈمی دے نال جڑے ہوئے۔ پئی ہوئی کبڈی ملکاں دا پتر۔ آؤ سامنے آ کیہڑا جاپھی کردا ٹرائیاں۔ آؤ کہندے شکیلا، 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 شکیلا تے ملک۔ لو جی، اس دے نال ہی 15 پوائنٹ 468 اور 16.5 پوائنٹ اس سمیں سلطان آف سمندری شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ دی اکیڈمی دے۔ لو ایدھرلے پاسے منڈا فیر ودھدا ہویا جیپی۔ آؤ ایس سمیں کہندے پٹاں دے نال پٹ نیں کھنڈے، ڈولیاں نوں یار ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ آؤ لوکی انگلاں کر کر پچھدے نیں تے گج گج چوڑیاں چھاتیاں والے جد وچ میدانے بکدے نیں، کون جیپی نوں ڈکے گا؟ ایس سمیں بابا جانا جی اوہناں دے چار۔ لو جانی جٹ نال پنگا، جانی جٹ، جانی جٹ تے جیپی۔ آؤ لالا ماردا ہویا، لالا ماردا ہویا، تاڑی مارو تاڑی۔ پوائنٹ جانی جٹ دا۔ لو 16 تے 16.5، ادھے پوائنٹ the فرق آ، کچھ وی ہو سکدا۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے یار، جیہڑے گھروں کبڈی دیکھنے آئے آ۔ چل وی اتفاق کمیٹی دا ہر میچ ویرے ایداں ہوندا اے۔ ایویں نہیں ویرے محنتاں ہوندیاں کبڈی دے ودھا لئی۔ ایویں نہیں ویرے عتیق شاہد گجر ہوناں دا زور لگدا۔ آہ دیکھ آ گیا رانا غفران پوبا آیا۔ تاں ایس سمیں آ گئی فیصل کوڈو گجر، کیتا پوائنٹ the وادھا اپنے کلب دے کھاتے۔ 468 بابا کبڈی، دوئے پاسے شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ، اوہناں پاسے سانھاں دے شیر بھولے گجر دا کلب، اک پاسے شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ دا چیلا لائیو سعودیہ توں، دوئے پاسے آ گیا جی عمر کمبوہ۔ پیر بادشاہ فرما گئے آ کہ ککڑ کاں کمبوہ قبیلہ پالدا اے، پر آؤ جاندے منڈا کمبوہاں دا چھاں کر کے، سوہنا اے نا تاں کر کے۔ دوئے پاسے آ گیا جی ملک فیصل۔ چل وی ملک فیصل نے تے کنے ڈکنا۔ ایہہ آ شیر پنجابی، جھمدا پہلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا۔ پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے بن گئے بھائیو، اوکھا ملک نال کھہنا۔ پر عادل سندھو، اوہ 7 فٹ والا گبھرو، پر دوئے پاسے ملک فیصل کھوڈو ٹچ مار کے لکھاں دے پوائنٹ کیتا ملک فیصل اپنے کلب دے کھاتے۔ آ گیا دوئے پاسے منڈا شمع پنجاری والا پاؤندا آیا دھاوا۔ ایس سمیں شمع پنجاری والا پاؤندا آیا دھاوا۔ اگے جانی ہوندا اے، کیہڑا منڈا ٹھل پاؤندا اے۔ اور اگے وچالے نکل کے نعمان جلندھری، نعمان جلندھری کہ لڈو بھنڈ دی کچہری آواں، کہ پہلی پیشی یار چھٹ جے، کہ لڈو بھنڈ دی کچہری آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ ویرے اج زبان تاں اوکھی اے۔ جلندھری نے ویرے لاک لایا پوائنٹ ایس سمیں۔ نعمان جلندھری جڑدا اپنے کلب دے کھاتے۔ اور دوئے پاسے آ گیا جی ایس سمیں رانا غفران۔ چل وی رانا۔ چل وی راجپوتا۔ لو ایس سمیں رانے غفران دی پئی فیر ریڈ، کہ ریڈر دے لئی بھا ضروری، جاپھی دے ہتھ پکے۔ او جاپھی وی اوہی منیا جاندا جیہڑا اوہدی ریڈ نوں ڈکے۔ ایس سمیں کہندے رانے غفران دا بولیا ہے دھاوا، جاپھی چار نیں۔ اوہدے کنی توں چلدیاں ہوئیاں ٹرائیاں، عادل سندھو نے کہندے ایس سمیں ٹرائی کیتی آ، پر رانا کتھے رکدا، آؤندا پاڑیاں دے ول بھکدا۔ ایدھرلے پاسے منڈا کہندے جیبی، آ بھولیا گجرا دیکھ ذرا۔ ایس سمیں کہندے جیبی دی پئی فیر ریڈ، چار، آ چارے تیار نیں، جانی جٹ ورگے، میاں مبشر ورگے۔ ایس سمیں دیکھدا وی ٹکر، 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 جانی جٹ نال پنگا، ناٹ چنگا، لگدے ہوئے زور، پر پوائنٹ جیبی دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جیبی دے کھاتے۔ ہاں جی، 19.5 تاں 18 پوائنٹ چل رہے آ گراؤنڈ دے وچ۔ دوئے پاسے آ گیا جی ملک فیصل، بالکل چھوٹا وزن اے، چھوٹا قد آ، پر محنت ویرے نہ وزن ویکھدی اے، نہ قد ویکھدی اے۔ محنت اپنا مل آپ دیندی اے۔ پر دوئے پاسے ویرے اڈدیاں سٹن والا تجربے کار سٹاپر ملک فیصل کوڈو گجر۔ ایس سمیں ملک فیصل تاں کوڈو گجر، دیکھ شیرا، دیکھ شیرا، دیکھ شیرا، سانھاں دے بھیڑ۔ پوائنٹ ملک فیصل دے کھاتے۔ چاچ شیرا جی لگدا ایہہ 19، 19.5 دا مقابلہ چل رہیا اے۔ عتیق شاد گجر جی، مبارکاں، ایہہ تہاڈے پیار، تہاڈیاں محنتاں رنگ لے کے آئیاں۔ آ گیا جی عمر کمبوہ، بابے نتھو دے میلے چ ویسے وی ہر سال اک ادھے پوائنٹ دی جت ہار ہوندی اے۔ ظفر خان پٹھان نوں ویسے ای مان اے۔ آؤ دیکھ شیرا، ٹٹ کے لگا ای، جد کے لگا ای، شیلو، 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 ایلو، ایلو، شیلو، شیلو۔ چل وی چل، چل۔ پوائنٹ ایس سمیں عمر کمبوہ جوڑدا اے اپنے کلب دے کھاتے۔ اور 20.5 اور 19، اک واری تاڑی مارو۔ ایدھروں فیر پائے گا کبڈی پنڈ 468، سمندری دی دھرتی، رانا غفران۔ او سامنے کیہڑا جاپھی لگا ای؟ شادا ریج۔ پر ایس سمیں دیکھدے آں ادھے پوائنٹ the فرق کھیڈ میدان دے اندر۔ اک واری تاڑی تے مارو پنجابیو۔ ایس سمیں 352 سراں دی دھرتی اتے سجیا پھبیا میدان۔ پئی اے کبڈی جیبی دی کھیڈ میدان دے اندر۔ سامنے نعمان جلندھری، دوسری کڑی دے اتے جانی، اور نال ایس سمیں گبھرو۔ او دیکھدے آں جانی، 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 سئیو نی میرے دل دا جانی۔ آیا بابے جانے دا جانی۔ بلے 20 اور 20.5، اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ آیا کھڑکا دڑکا، 21 اور 20.5۔ لو جی، کوڈی تقریباً برابر اے۔ اک واری تاڑی مارو، جیہڑا گھروں کبڈی دیکھنا، تاڑی مارو۔ ادھا اتے۔ اینڈ تے اکٹھے اناؤنس کر داں گے جی، اینڈ تے۔ لو کبڈی پائے گا فیر فیصل ملک۔ لو جی، 22 پوائنٹ آ 468 دے اور 20.5 پوائنٹ آ سٹی سمندری لالے بیدلے ٹیم دے۔ تاڑی مارو۔ اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری اور لگے استاد امانت دا پتر عادل سندھو۔ اور پوائنٹ پر ملک اپنی ٹیم دے کھاتے جوڑدا اے، 23 اور 20.5۔ ٹھیک ہے جی۔ دوئے پاسے منڈا آؤگا فیر کمبوواں دا، عمر کمبو۔ چل وی ذرا نیڑے نیڑے ہو۔ عمر کمبو ایس ویلے بال دا دھاوا۔ احمد خان، توں تاں آپ سارے لے کھڑے کر گیا ساڈے اگے۔ ایہناں تھوڑا تھوڑے پچھے کر۔ بابا جانا جی بہہ جاؤ، بابا جی بہہ جاؤ، میری جان بہہ جاؤ۔ اور دوئے پاسے پوائنٹ ہو گیا جی عمر کمبو دے کھاتے ایس ویلے۔ کیہڑا منڈا دوئے پاسے بولوگا دھاوا ایس ویلے؟ 468 نالوں رانا غفران بولدا ہویا دھاوا فیر ایس ویلے کہ اچا لما گبھرو دلیر لگدا، بھابیے نیں منڈا مینوں کوڈی دا پلیئر لگدا، بھابیے نیں منڈا مینوں کوڈی دا پلیئر لگدا۔ ایہہ اچا لما گبھرو۔ دوئے پاسے وی آؤ دیکھ رہیا ملک فیصل، ساڈے ورگے چار، چارے زہریلے، نومی کمبو، نومی کمبو تاں رانا غفران۔ پوائنٹ ہو گیا جی رانے غفران دے کھاتے، پوائنٹ ایس ویلے 468 دے کھاتے۔ پورا پھسواں میچ شماں پنجاری والا۔ جانی جٹ کھچ تیاری، جانی جٹ ورگے سپر سٹار کھڑے اگے۔ کیہدی ہک دیوا بالدا، کیہنوں ٹچ ماردا اور سامنے کیتا شان نوں شماں پنجاری والا۔ چھڈ میری راہاں نہ ڈک۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی شمے دے کھاتے۔ لے وی اگلے کلب ویرے کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ قادر آباد اور لالا اکرم کبڈی کلب 45 اڈا، دوویں کلب کٹ کر کے جلدی جلدی آ جاؤ۔ قادر آباد جیہڑا دنیا دے وچ پرسدھ نام ایس پنڈ دا، ایس کلب دا، تے شیرے دی اکیڈمی دوئے پاسے، لالا اکرم دے ببر شیر آ گئے دوئے پاسے۔ ملک فیصل، ملک فیصل دوئے پاسے آ گیا فیر۔ چل وی چل بھولے گجر، ویکھ ملک دیاں ریڈاں، تیرے سٹوپر اج بولدا ہویا دھاوا۔ آ لگا ای ملک فیصل نوں کونڈو گجر، جپھی کٹ کے جے پاویں اک وار گجرا، ساری عمر رہواں گے تابعدار گجرا۔ آئی آئی بھولیا، چس لے اج کبڈی دی۔ سعودیہ توں لائیو رانا کمبو دا دھاوا آ گیا جی۔ لو منڈا کہندے کمبوواں دا ایس ویلے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ اور جاپھی کیہڑا کرے گا ٹرائی؟ ایس ویلے کہندے عمر کمبو دی پئی ہوئی ریڈ۔ ادھر کہندے کونڈو گجر تگڑے جپھے لا رہیا۔ ادھرلے پاسے جانی جٹ بلے بلے کروا رہیا۔ اتفاق کبڈی کمیٹی اور سمندری دے بینر ہیٹھ چلدا ہویا کبڈی کپ، کپ، کپ۔ تاں تاڑی مارو یار تاڑی۔ پوائنٹ ہو گیا ایس ویلے عمر کمبو دا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ آہ گبھرو کہندے ایس ویلے کمبوواں the point دا کر گیا وادھا۔ ادھرلے پاسے راجپوت دی ریڈ کہ پیراں تھلے دے کہندے اگ مچدی۔ رانے غفران دی کبڈی لوکاں دے دل نوں ہے جچدی۔ شادیا کھچ تیاری، نال سندھو، نومی کمبو، نال کہندے کونڈو گجر رسیانے والا۔ آہ منڈا ایس ویلے کہندے نومی کردا ہویا ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں۔ اک پاسے منڈا ایس ویلے کہندے چڑھدی وریس دا، اوہ چڑھدی جوانی دا شیر۔ آئی کہندے نومی، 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 نومی۔ اوہ ایس ویلے کہندے شیرِ پنجاب، اوہ لالے بیداللے دا ساہن پت کہندے ڈک لین والی گل کردا اے۔ تاڑی مارو یار نومی واسطے۔ ہاں، منڈے نے کہندے اوہ 6.5 فٹا گبھرو ڈکیا۔ 25.5 جناب لالے دے جی، 25.5 سٹی سمندری کبڈی کلب اور 25 پوائنٹ ہے جی ایس ویلے، 24 پوائنٹ ہے جی ایس ویلے 468 دے۔ چل وی چل، ایس ویلے شمع پنجاری والا آؤ لگے ایس ویلے جلندھری لگیا سیگا، پر پوائنٹ ایس ویلے شمع جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ملک فیصل دوئے پاسے آ گئے۔ رات سماں 352 دی دھرتی دے اُتے چن تاریاں دی لوہے، ماپیاں دے بلی پت اج دھوڑاں پٹ رہے آ۔ بابے نتھو شاہ سرکار دا میلہ۔ آؤ لگے 7 فٹیا سندھو، عادل سندھو، پر دوئے پاسے ملک کہندا پچھے ہٹ۔ آ جاندا ای کہندا میں کی نام جان ہن گاں نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھاں نوں۔ رب سوہنا جے مہر کرے تاں متھا ٹیک کے آیا گھرے ماں نوں۔ ماواں نوں متھا ٹیک کے آؤن والے کھڈاری۔ دوئے پاسے عمر کمبو کھلاریاں باز وانگوں پکھ ہے اور ٹچ مار، دھکا مار باہر کڈھیا اور پوائنٹ ایس سمیں اپنے گرو دے کھاتے۔ کل قربان کولو جی کیتا وادھا۔ لو ادھرلے پاسے کہندے ایس سمیں کہندے کمبو نے وادھا کر دتا۔ آ گیا منڈا کہندے سدھانت ساہی۔ لو کہندے ساہی پریوار دا شیر ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ جاپھی چار نیں، کوڈو گجر ورگے، شادے رینج ورگے۔ کیہڑے جاپھی نال ٹکر ہوندی آ؟ نومی فیر۔ نومی نے کہندے پہلے رانے نوں وی ڈکیا، پر ہن گل کسوتی بن گئی آ کہ کھچ پٹنی آ، لاؤنی ڈھاک مترو۔ 10 منٹاں دے نال آؤندے۔ آؤ سارے، سارے کھا کے خوراک مترو، تاڑی مارو یار بندے۔ آہ دیکھ یارا نومی ایس سمیں ماردا ہویا پٹاں اتے تھاپیاں۔ آؤ بھولے گجر دیکھ یارا نومی کہندے عین کہندے سرے دے جپھے لا رہیا۔ ایدھرلے پاسے جے بی the raid. S سمیں کہندے آؤ بھرمے، آؤ گندمے سریر والا گبھرو۔ ایس سمیں کہندے جے بی بولدا آیا دھاوا، کیہڑے جاپھی دے نال ٹکر۔ آؤ جانی جٹ فیر ہاسیاں کھیڈیاں کردا ہویا۔ جانی جٹ، آ سمندری والا شیر، بابے۔ پر کہندے زور اپنی کہانی آپ رچدا۔ تاڑی مار دیو بھولا گجر جی، چس آ رہی آ۔ ایہہ سعودیہ توں میرا بھرا لائیو جڑیا اور میرا ویر لالا عبیداللہ کمبوہ، اوہ وی لیندا پیا چس۔ اپنی اکیڈمی سٹی سمندری دی آ گیا ریڈ پان واسطے۔ آ تاڑی مارو، اک جپھا ہجے تک دوسر کبڈی آ ملک فیصل اور سامنے پر کہندے کوڈو گجر، ایہہ کل وی جپھیاں دا ہڑ پایا۔ آؤ دیکھ لگا کوڈو گجر، پر ملک نے کہیا، "Don't touch me۔" اک پوائنٹ ہور اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ ایہہ ودھیا پوائنٹ the کیتا وادھا۔ لو جی، ہار جت دے فیصلے دیاں کبڈیاں، اک واری تاڑی مارو۔ ایہہ تقریباً آخری آخری کبڈیاں پے رہیاں۔ کبڈی پائے گا عمر کمبوہ جی رانا جی۔ لو، پہلا میچ ای کہندے فائنل ورگا میچ ہو گیا۔ اگلیاں ٹیماں بائی جی آ جاؤ گراؤنڈے۔ لالا اکرم جی ٹیم لیاؤ اور قادرآباد کبڈی کلب۔ جانی کہندا، جانی کہندا، جانی کہندا میں فیصلے کراں گا۔ آؤ جانی جٹ، آؤ سمندری والا شیر ایس سمیں کردا ہویا ٹرائیاں، پر ایدھرلے پاسے بھنگڑے پے گئے آ۔ آؤ پوائنٹ کہندے عمر کمبوہ جوڑدا ہویا۔ بھائی مانا جی، ایہہ ارلی سائیڈ تے جیہڑے کھڑے نیں جی، ایدھر آ جاؤ جی، پگ والیو۔ بھائی عرفان، بھائی عرفان، ایدھر آ جاؤ، باہر نوں آ جاؤ۔ ایہہ کیمرے دے وچ تسیں بالکل تسیں بند کیتا سی کیمرہ پچھلے جپھے دے وچ۔ آ گیا جی دوئے پاسے ایس ویلے صدام ساہی بولدا آیا ایس ویلے۔ آؤ لگے ایس ویلے کوڈو گجر، کوڈو گجر۔ آ دیکھ یارا ویرے، ایہہ خطرناک سٹاپر اے، جیہنوں کوڈو گجر دے جپھے چنگے لگے، قسم لگے۔ تاڑیاں مارو سارے رل کے، کبڈی دا وفاداری دا ثبوت دیوو کہ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ چھما پنجاری والا دوئے پاسے، پولے پولے پب، کھلاریاں باہاں، بابے نتھو دا میلہ، ظفر خان پٹھان دا پنڈ، شہری پٹھان دے پنڈ اج۔ آہ دیکھ یارا جاڈی جٹ، آئی جاڈی جٹ، کہ دیکھ پت جٹ دا جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر تاں شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے ساہی نیں ایہدے کولوں ڈردے، جیہنوں نے پھڑیا رج دھوتا ای، جیہنوں جانی نے پھڑیا رج دھوتا ای۔ پورے پٹاکے والی کبڈی، پورا کہ سرعام جوبرا نے ہک ٹھوک کے گڑ دتا کیلا نیزے والی نوک تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی والیو۔ راجے کیلے متراں نے دکھ توڑ تے، راجے کیلے متراں نے دکھ توڑ تے۔ چل وی چل، آ پوائنٹ ایس ویلے رانا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلے کلب وی آ جاؤ جلد توں جلد جناب، اگلے کلب آ جاؤ۔ ایس ویلے دوئے پاسے آ گیا جی جے پی، بہت تگڑی کبڈی پائی اج اس کھڈاری نے، پر اگے وی اوس اپر کھڑے آ، باز دی اکھ والے شکاری کھڑے آ۔ جاڈی، شاڈا، چھیلو، نمان جلندھری، بابے جانے دے چار، چارے تیار۔ کیہڑا ہک چ دیوا بالدا، کیہڑا پترے ساند پاؤندا نتھ، کیہڑا علی دے گھوڑے نوں کاٹھی پاؤندا۔ آہ لگ گیا جاڈی جٹ دا جے پی تکے، آئے ہائے، کہ تینوں ہک دے زور تے لے جاں گے، گل چھڈنی نہیں نصیباں تے۔ تینوں ہک دے زور تے لے جاں گے، گل چھڈنی نہیں نصیباں تے۔ لے میچ تاں شیرا جی مک گیا، ایہہ نمبر ضرور سانجھے کر دیو۔ ایہہ لالا کلب جت گیا جی۔ آؤ جی، کلب نومی کمبوہ ہوراں دا کلب سٹی سمندری کبڈی کلب ون ہویا۔ بھولا گجر ڈھیراں مبارکاں ودھائیاں، بلیا وی خوش ہویا، رب دا شکر ادا کیتا۔ بھولا گجر لائیو کٹ لے رہیا۔ لے وی لالا عبیداللہ کمبوہ شیر پنجاب، اوہدا کلب جیہڑا ایس ویلے ون ہویا۔ دوئے پاسے آؤ جی، دوئے پاسے اگلے کلب وی آؤ یار۔ آؤ جی آؤ، قادرآباد استاد نصیر جٹ جی اوہناں دی ٹیم اور دوئے پاسے لالا اکرم کبڈی کلب 41 جگتے، ایہہ دونے ٹیماں آ جاؤ گراؤنڈے۔ استاد جی، اک واری نمبر سانجھے کریو۔ 29 پوائنٹ آ جی ایہہ 468 دے اور 31.5 پوائنٹ جیہڑے آ لالا عبیداللہ کمبوہ وسیم راجے ہوراں دے کلب دے۔ سو 1.5 کو ایہہ انک دا جیہڑا اے، 2.5 کو انک دا فرق پیا اے۔ سو اک واری تاڑی مار دیو جیہنوں میچ چنگا لگیا اک واری میرے ویرو۔ اور اگلے کلب وی آ جاؤ اور جناب ظفر کپتان دے جناب آؤن والے مہمانِ گرامی جناب تھوڑے سمیں بعد جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، جناب MNA، انشاءاللہ، MNA Gojra, چوہدری حکم علی وڑائچ صاحب، انشاءاللہ، MPA Gojra, میاں طارق شاہپور بھٹھے والے، جناب چوہدری بلال خان کاکڑ نمبردار، متراں دے متر تے یاراں دا یار چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، چوہدری بلال سانسی، سانسیاں نے ہمیشہ جناب ایس کبڈی کپ دے وچ وڈیاں سانجھاں پائیاں۔ جناب، اوس دے نال نال تشریف لے کے آن لگے جناب، تحصیل سمندری توں لے کے دنیا بھر دے وچ اک وڈا ناں کمایا جناب، ساڈے انٹرنیشنل کبڈی کھڈاری خادو جی، ویلکم۔ استاد مان صاحب، تہاڈا ویلکم۔ وڈے استاد، وڈیاں گلاں۔ لے وی، لے کے آؤن لگا جی لالا جعفر کمبوہ تے لالا علی ظفر کمبوہ۔ ایہہ جناب آؤن لگے ساڈے اج دے خصوصی آمد جناب لالا علی ظفر کمبوہ، لالا جعفر کمبوہ۔ تے خادو جی، تہاڈا وی سواگت اے۔ لالا علی ظفر کمبوہ تے لالا جعفر کمبوہ، انٹرنیشنل کبڈی کھڈاری آؤن گے، میرے سٹیج دی زینت بن گئے۔ لے وی اگلے کلب وی آؤ یار، اگلے کلب وی ضرور آ جاؤ گراؤنڈ دے وچ، اگلے کلب جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب آپاں ہن اگلا میچ شروع کرائیے، تن میچ ہونے آ۔ ایہہ لگدا کلب کوئی انٹر ہون لگا۔ لالا اکرم کبڈی کلب بامقابلہ قادرآباد۔ آؤ دیکھدے رہو، اس سمیں ٹیم کھیڈ میدان دے وچ ہون جا رہی اے انٹر۔ لالا اکرم کمبوہ کبڈی کلب سب توں اگے اس سمیں شیرے ببر آ۔ راول گجر دا ویر اس سمیں کہندے شانہ گجر، عاقب انصاری اس سمیں شیرے ببر، بلال ببر شیر کھیڈ میدان دے وچ۔ آؤ یاراں دا یار آ گیا 530 والا، اس سمیں میاں برادری دا مان پران میاں اسامہ اس سمیں کھیڈ میدان دے وچ آ گیا۔ کہندے بابر کمبوہ، آؤ زندہ باد۔ کہندے احمد جٹ آ گیا، حسیب کنگ آ گیا، کہندے اس سمیں علیب کمبوہ، نال اس سمیں عرفان فانا کمبوہ، چھوٹا جابر۔ آ لالا اکرم کبڈی کلب 41 جگدے اس سمیں ٹیم کھیڈ میدان دے وچ۔ کیا کہ وچ میدانے گبھرو دلے شیر ماردے پٹاں اتے تھاپیاں۔ ہن سانھاں والے بھیڑ، لو سانھاں والے بھیڑ ہوندے ہوئے اس سمیں وچ میدانے شیرے ببر لالا اکرم کبڈی کلب اور دوسرے پاسے استاد نصیر جٹ جی اوہناں دا کلب 354 قادرآباد۔ اور تھوڑے سمیں توں بعد ساڈے اج دے چیف گیسٹ کھیڈ میدان دا بن گئے شنگار۔ زندہ باد شیرے ببر لالا جابر کمبوہ، انٹرنیشنل کبڈی کھلاڑی لالا علی ظفر کمبوہ اور جناب چوہدری زنیر سانسی صاحب، چوہدری بلال سانسی صاحب، چوہدری عابد سانسی صاحب، چوہدری شہباز سانسی صاحب، چوہدری اویس سانسی صاحب، وقاص سانسی صاحب، انشاءاللہ جو ساڈے مکھ اج دے پردھان ہون گے۔ بہت زیادہ شکریہ جناب خان بلال خان کاکڑ نمبردار صاحب اور جناب میاں نوید صاحب فرنیچر والے، چوہدری ظفر خان صاحب۔ جی سر جی۔ بہت زیادہ شکریہ۔ ٹیم آؤ جی، دوئی کلب جیہڑا آ گیا سر جی، آ گیا، آ گیا جی ایس ویلے قادرآباد کبڈی کلب، ایس علاقے دا پرسدھ کلب، جیہنوں کبڈی دا پیار اے، اوہنوں قادرآباد دی دھرتی نال وی پیار ہوئے گا۔ اک واری تاڑیاں مار لو سارے رل کے۔ کوچ پاکستان آرمی ٹیم، استاد نصیر جٹ دے سدھے شاگرد، کہ آ گئے وچ میدانے گبھرو، اپنے جثے چھڈ کے، ماہواں پت جوان نے کیتے، سو سو صدقے ونڈ کے، کدھرے جاپھی جپھا لاون، سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے، وچ میدانے منڈ کے۔ آ گئے وچ میدانے گبھرو، اپنے جثے چھڈ کے۔ کتے ویرے شکیل ٹوکا، کتے میں ویکھ رہیا عرفان شیخ، شکیلا جٹ لدھیانیہ، سیٹ آ جی قادرآباد، 354 چیتے، ایس روڈ دا نہیں، ایس علاقے دا نہیں، پنجاب دے وڈیاں کلباں وچ اک وڈا نام استاد نصیر جٹ، شیرا قادرآبادیا، آؤندے چیلے ایس دے گراؤنڈ دے وچ کہ گرو جنہاں دے ٹپڑے، چیلے جان چھڑپ، ایہہ تگڑیاں گرو دے تگڑے چیلے۔ جناب تشریف لے کے آ رہیا جناب لالا جابر کمبوہ، لالا علی ظفر کمبوہ، میرے شہزادے ویرے جناب تشریف لے کے آؤن گے۔ جناب دوئے پاسے جناب چوہدری شہباز سانسی، چوہدری عابد سانسی صاحب، میاں نوید صاحب، جناب ظفر خان پٹھان صاحب، نعیم جنجوعہ صاحب اتے عدنان جنجوعہ، ارسلان جنجوعہ، جناب ابوبکر خان فرام آسٹریلیا، جناب اوہناں دے ہمراہ جناب زبیر سانسی صاحب، جناب عابد خان صاحب، سلیم کاہلوں صاحب، چوہدری سلیم کاہلوں صاحب، قمر خان صاحب، جناب اوہناں دے نال شہبار خان فرام آسٹریلیا، جناب شہری خان پٹھان دا بھائی، احمد پٹھان دا بھائی آسٹریلیا توں لائیو اے۔ اور گراؤنڈ وچ نا ایس دھرتی دا سلاگ سپوت، آؤن والے سمیں دا سپر سٹار، بہت تگڑا کھیڈ رہیا اے۔ تحصیل کبڈی چیمپئن شپ ٹوبے دے وچ تگڑیاں کبڈیاں پائیاں، شہری خان پٹھان۔ ہاں جی، شہری خان پٹھان، ظفر خان پٹھان دا شیر پت، ساہن دا پت ساہن گراؤنڈ دے وچ۔ لے بئی بسم اللہ جی، بسم اللہ۔ دھن بھاگ، بہارو پھول برساؤ میرے محبوب آئے ہیں۔ جناب دنیا دے فیمس، لوکاں دے دلاں چ راج کرن والے کمبوہاں دے ساہن پت، چاچے ریاض کمبوہ دے ببر شیر، جناب لالا جابر کمبوہ، لالا علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، سٹائلش کمبوہ۔ جناب علی ظفر جی، ڈھیراں ڈھیراں ودھائیاں وی ساڈے نوں، پر سوری وی ساڈے نوں۔ لالا جابر صاحب، ریئلی سوری۔ ہاں جی، نہیں آ سکے شادی دے اتے، لیکن مل لیا اج۔ آؤ جی، بسم اللہ، بسم اللہ جی۔ ہاں، سکندر آف کبڈی، جناب جیہنے چھوٹی عمر دے وچ جناب ریکارڈ یافتہ کھڈاری ہویا لالا علی ظفر، جیہنے چھوٹی عمر دے وچ بہت وڈا ناں کمایا دنیا بھر دے وچ۔ آؤ جی، بسم اللہ۔ بھائی، لے جاؤ مالا اگانہہ، بھائی جی، لے جاؤ مالا اگانہہ، لے جاؤ۔ ظفر۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جناب، ٹیماں گراؤنڈ چ آ گئی اے، میچ وی آپاں ضرور شروع کرائیے۔ ایس دے نال ہی جناب ساڈا دوآ سیمی فائنل میچ قادر آباد بمقابلہ لالا اکرم کمبوہ کبڈی کلب دے وچالے کھیڈیا جان لگا اے۔ جناب جلد از جلد ایہہ وی میچ آپاں شروع کراں گے۔ اور جناب جلدی عتیق شاہد گجر صاحب، جناب تارا گجر اور سجاد گجر، لالا عبید اللہ کمبوہ، راشد مولا، بابا جانا، لالا اکرم کمبوہ، حافظ فریاد عطاری، علی رندھاوا، استاد نذیر جٹ، قادر آباد، استاد نذیر چٹھہ صاحب، جناب ایہہ اتفاق کبڈی کمیٹی دے مکھ پردھان اور تاج گجر، جناب ایہہ ساریاں دا اور سب توں زیادہ میرے حساب نال زور عتیق شاہد گجر تے لگدا۔ اور محمد خان بینس، لے آؤ ویرے، لے آؤ، کتھے رہ گیا؟ اور زندہ باد ایس سمیں کہندے سٹائلش کمبوہ، لالا علی ظفر کمبوہ اور نال نال شیر ببر دنیا کبڈی دا وڈا مل لالا جابر کمبوہ۔ جناب سانسی برادرانہ وڈا پیار آ ایہناں ویراں دا۔ ایس سمیں ساڈے کھیڈ میدان دا شکار بنے آ جناب چوہدری عابد سانسی، چوہدری بلال سانسی، اوہناں دے پیار بھرے سدے تے تشریف لے کے آئے۔ ایہہ کمبوہ برادران، شیر ببر دنیا کبڈی دے وچ راج کرن والے کبڈی کھلاڑی۔ ایس سمیں لالا جابر کمبوہ اور کہندے سکندر آف کبڈی لالا علی ظفر کمبوہ۔ اک واری تاڑی مارو یار کمبوہاں واسطے، بھرپور تاڑی۔ ایس سمیں کہندے ساڈے کھیڈ میدان دی بن گئے زینت اور بھرپور استقبال کیتا جا رہیا۔ جناب ظفر خان صاحب، اوہناں ولوں ایس سمیں کہندے استقبال کیتا جا رہیا۔ رانا، لوکی کہندے آ نا، کبڈی کی دیندی اے؟ کبڈی آہ دیندی اے، کبڈی پیار دیندی اے، کبڈی اک ناں دیندی اے۔ جی استاد جی، پوائنٹاں والا کتھے گئی کاپی پینسل ساڈی فیر؟ کتھے آ جی؟ دو جی۔ آ جاندا، آ جاندا۔ ہاں جی لالا، لے وی تاڑیاں آئی ظفر خان پٹھان دا ویلکم کرنا۔ ہر سال ایداں ہی ہوندا ویرے۔ لالا علی ظفر کمبوہ، لالا جابر کمبوہ، جناب گراؤنڈ دے وچ انٹرنیشنل کبڈی کھڈاری چاچے ریاض کمبوہ دے ساہن پت آئی ظفر خان پٹھان، آئی سانسی برادر۔ لے وی قسم لگے تاڑیاں مارو، نوٹاں دی برسات، پھل پتیاں، ڈھول باجے، گراؤنڈ دے وچ پورا ٹھاٹھاں نال کیتا جا رہیا سواگت اپنے جناب ببر شیراں دا۔ جناب چوہدری عابد سانسی صاحب، چوہدری بلال سانسی، جناب دے ہمراہ جناب چوہدری شہباز سانسی، سانسی برادران زندہ باد۔ آؤ جی، سٹیج تے لے کے آؤ جی، سٹیج تے آؤ جی۔ لالا جابر آ جا، میرا شہزادہ، بالی ووڈ دے ہیرو ورگا کمبوہ آ جی ایہہ، بالی ووڈ دے ہیرو ورگا کمبوہ، لالا جابر کمبوہ لے کے آؤ جی نال ہی۔ اور کبڈی ایس ویلے جناب فور جی ایچ ڈی کبڈی سپورٹس نال لاہور احمد گجر لائیو جڑ گیا۔ اور میاں سمان اشرف، میاں عمران اشرف، میریاں سجیاں کھبیاں باہاں۔ آج آئی ظفر خان پٹھان، آئی ظفر خان پٹھان، آئی ظفر خان پٹھان۔ تاڑیاں مارو ظفر خان پٹھان لئی وی اک واری ذرا، سارے رل کے، سارے رل کے۔ آؤ جی آؤ، آؤ جی آؤ، ظفر خان پٹھان صاحب، لے کے آؤ اپنے مہماناں نوں گراؤنڈ سٹیج اتے، نال میچ شروع کرائیے۔ لو، بھرپور استقبال کیتا جا رہیا دنیا کبڈی تے راج کرن والے شیر ببر لالا علی ظفر کمبوہ اور لالا جابر کمبوہ دا۔ اج 352 سراں دی دھرتی بابا نتھو شاہ سرکار کبڈی کپ تے بھرپور استقبال کیتا جا رہیا۔ جناب سانسی برادران اور جناب ظفر خان صاحب، شوار خان صاحب آسٹریلیا والے ساڈے پروموٹر باہر بیٹھے لائیو نظارے تکدے ہوئے، شیری خان پٹھان دے بھائی، احمد خان دے بھائی، جناب شوار خان صاحب، ابوبکر خان صاحب آسٹریلیا والے، ایس کھیڈ کپ دے نال وڈیاں پریتاں۔ ایس سمیں کہندے نوٹاں دی بارش، مایا دے گپھے، برسات کیتی جا رہی ہے نوٹاں دی۔ جناب ظفر خان صاحب اور جناب سانسی برادران، چوہدری بلال سانسی صاحب، چوہدری عابد سانسی، چوہدری وقاص سانسی، چوہدری زبیر سانسی، چوہدری شہباز سانسی صاحب، سانسی برادران دے پیار بھرے سدے تے تشریف لے کے آئے ہوئے اج دے ایہہ مکھ اج دے پردھان، زندہ باد۔ ایس سمیں کہندے بھنگڑے پیندے ہوئے 352 سراں دی دھرتی۔ اک میچ ہو چکیا، دوسرا میچ ہون جا رہیا شروع۔ ایس سمیں جناب سانسی برادران، آؤ دیکھ نوٹاں دی بارش ہوندی ہوئی، مایا دے گپھے دتے جا رہے آ۔ ایس سمیں ڈھول باجیاں دی تھاپ تے بھنگڑے پیندے ہوئے آ نتھو شاہ دا سرکار دا کبڈی کپ چلدا ہویا۔ 352 چیبے سراں، چوہدری عرفان ڈھلوں صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں اور زندہ باد۔ ایس سمیں جناب چوہدری نوید صاحب فرنیچر والے، اوہناں دی وڈا پیار ایس کھیڈ میلے دے نال۔ میاں طارق صاحب، بہت شکریہ۔ چوہدری نوید احمد رندھاوا صاحب، زندہ باد۔ شہباز سانسی صاحب، عابد سانسی صاحب، واہ جی واہ۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ لو، ایس سمیں بھرپور استقبال کیتا جا رہیا ایہناں ٹیماں دے نال۔ ہینڈ شپ جناب لالا جابر کمبوہ اور لالا علی ظفر کمبوہ، دنیا کبڈی تے راج کرن والے کبڈی کھلاڑی اور دنیا کبڈی تے وڈیاں ملاں مارن والے کبڈی کھلاڑی۔ ایس سمیں شیر ببر 352 سراں دی دھرتی تے اپڑے ہوئے آ۔ آ بابا نتھو شاہ سرکار کبڈی کپ چلدا ہویا۔ پہلے سیمی فائنل توں ونر شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ صاحب، اوہناں دا کلب اور 533 سٹی سمندری۔ اور اج دا دوسرا میچ ہون جا رہیا شروع۔ 41 گابے جگدی لالا اکرم کبڈی کلب اور 354 قادر آباد استاد نصیر جٹ جی، اوہناں دے کلب دے وچکار ٹکر ہون جا رہی آ۔ اور ایس سمیں ایہناں ببر شیراں دا بھرپور استقبال کیتا جا رہیا۔ اج ساڈے ایہہ دنیا کبڈی دے وڈے مل سراں دی دھرتی تے اپڑے آ اور دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر لائیو نظارے تکدے ہوئے 4U news kabaddi HD T V اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، ایہناں چینلاں دے راہیں دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر لائیو نظارے تکدے ہوئے کھیڈ کبڈی دے، آ سراں والا کبڈی کپ تکدے ہوئے۔ ہائے ہائے ہائے، آؤ دیکھ یار احمد خان پٹھان اور جناب ظفر خان صاحب ایس سمیں نوٹاں دی بارش کردے ہوئے ایہناں ببر شیراں توں۔ اور جناب سانسی برادران، واہ جی واہ، جناب چوہدری بلال سانسی صاحب، چوہدری عابد سانسی صاحب اور جناب چوہدری شہباز سانسی صاحب، ایہہ سانسی برادران دا وڈا پیار ہوندا ایس کھیڈ میلے دے نال۔ دیکھ یارا نوٹاں دی بارش، مایا دے گپھے، واہ جی واہ۔ ایس سمیں شیر ببر لالا جابر کمبوہ اور نال نال اوہناں دا چھوٹا ویرا، دنیا کبڈی تے ملاں مارن والا کبڈی کھلاڑی لالا علی ظفر کمبوہ، پنڈ 45 اڈا اور دنیا بھر دے وچ مشہور کیتا۔ اک واری تاڑی مارو یار، بھرپور تاڑی۔ سارے رل کے یارا، ہیرو کبڈی، بالی وڈ the hero جناب ایس ویلے لالا جابر کمبوہ اور لالا علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، سکندر آف کبڈی جناب ایس ویلے۔ جناب آؤ جی بسم اللہ، دوئے پاسے میچ آپاں شروع کرائیے۔ لو جی، گراؤنڈ خالی کر دیو بھرا، گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو۔ لالا جی آ جاؤ۔ لالا علی ظفر کمبوہ میرا شہزادہ ویرا، پرنس آف کبڈی۔ ایس ویلے بھرپور استقبال کیتا جا رہیا ایہناں ببر شیراں دا، جنہاں کبڈی تے وڈیاں ملاں ماریاں۔ ایس سمیں شیر ببر ساڈے سٹیج دی بن گئے زینت، لالا جابر کمبوہ اور نال نال لالا علی ظفر کمبوہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جناب ظفر خان صاحب ہوراں ولوں بھرپور استقبال کیتا گیا اور جناب ساڈے سانسی برادران جناب چوہدری بلال سانسی صاحب، چوہدری عابد سانسی صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری شہباز سانسی صاحب، ایہہ سانسی برادران، بہت زیادہ شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ ساڈے کھیڈ میدان دی بنے آ رونق، جناب لالا جابر کمبوہ اور لالا علی ظفر کمبوہ۔ آ جیہڑا باجوہ، اک منٹ، اپنا مائیک دے مینوں۔ ڈھول والے، ہیلو، ڈھول والے بھائی، اک منٹ ڈھول بند کریں۔ ایہہ کیہڑا جوڑا پلیئراں دا؟ ایہہ دونے بھرا آ، کہندے اڈا 45 پولا، جنہاں نے امریکہ دے وچ، کینیڈا، نیوزی لینڈ، آسٹریلیا، ایہہ کہندے پوری دنیا دے وچ ایہہ جوڑا پرسدھ آ، سکندر آف کبڈی، لالا علی ظفر کمبوہ اور 2012 دے وچ کبڈی دے وچ کیتی انٹری لالا جابر کمبوہ۔ انشاءاللہ 2026 دا کینیڈا کبڈی سیزن، رینکنگ USA، Sharamjit سنگھ چھبہ تھیاڑا اور جناب چوہدری بلال گل، اوہناں دی اکیڈمی ولوں 2026 دا کینیڈا سیزن کبڈی کھیڈن گے دونے ویر علی ظفر اور جابر۔ ہاں جی جناب، لے وی گراؤنڈ خالی کرو یار، گراؤنڈ خالی، سٹیج کلیئر کرو مورے یار۔ ڈھول والیا بس وی، بس وی ڈھول والیا بس، گراؤنڈ خالی کر دیو اور سٹیج کلیئر کر دیو میرے بھرا کو۔ اور سانسی بردر نے اج ویرے دسیا یاریاں پگا کے۔ جناب سانسی بردر زندہ باد، ہمیشہ ہمیشہ اس دھرتی دا رویا منان والے۔ ایدھر باجوہ ساڈے چیف گیسٹ آئے آ جناب عابد خان صاحب اوکاڑے توں، بہت زیادہ شکریہ جناب عابد خان صاحب، جناب ظفر خان صاحب اوہناں دے پیار بھرے سدے تے تشریف لے کے آئے آ، بہت زیادہ شکریہ۔ عابد خان صاحب اوکاڑے دی دھرتی توں ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ، زندہ باد، پیار پریتاں دا بے حد شکریہ جناب عابد خان صاحب اور جناب لالا برادران اور جناب میاں نوید صاحب فرنیچر والے اور جناب سانسی برادران، جناب چوہدری بلال سانسی صاحب، اوہناں دے نال نال شہباز سانسی صاحب، عابد سانسی صاحب، وقاص سانسی صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب ظفر خان صاحب اوہناں ولوں بھرپور استقبال کیتا جا رہیا۔ عابد خان صاحب اوکاڑے توں، ویل ڈن، زندہ باد۔ بہت شکریہ جناب غفار خان صاحب، آفیسر ٹریفک پولیس، غفار خان جی۔ جناب جاوید خان صاحب، عابد خان صاحب تشریف لے کے آ رہے نیں۔ جناب ساڈے اگلے مہمان گرامی جناب جاوید خان صاحب، عابد خان صاحب جناب تشریف لے کے آ رہے۔ ساؤنڈ والیا بھراوا تھوڑا جیہا ساتھ دے دے بھرا، لگدا کرنٹ دا نہیں مسئلہ کتے۔ Hello, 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 hello. جناب عابد خان صاحب، جاوید خان صاحب تشریف لے کے آ رہے نیں۔ تاں شیراں دی میچ شروع کرائیے جی۔ بھائی ٹھیک۔ چلو جی، لو میچ ہون جا رہیا سٹارٹ اور جناب سانسی برادران اور جناب عابد خان صاحب اوکاڑے توں ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ غفار خان صاحب، آفیسر ٹریفک پولیس۔ لو پہلی کبڈی پاؤن واسطے منڈا ودھ آیا ایس ویلے کھیڈ میدان دے وچ۔ اور لالا اکرم کمبوہ کبڈی کلب بامقابلہ 354 قادر آباد۔ اودھرلے پاسے چلدیاں ہوئیاں ٹرائیاں، استاد نصیر جٹ دا پٹھا ایس سمیں ڈھاہن والی کردا ہویا گل کہ اڑا دڑی پیندے جدوں پچے سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی کیاں دے گھٹی موڑدا، اور راجے کھیڈے دبکا بگانے پت دا، ہوندا اے فراٹا جیویں نیلی فورڈ دا۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ 354 قادر آباد کبڈی کلب دا۔ ہاں جی جناب، لالے جابر کمبوہ دے جناب ویراں ورگے یار سنیال سانسی صاحب، عابد سانسی صاحب آ گیا جے۔ تاں شیرے دا شیر آ گئے، شکیل بالا کجلیاں والا بولدا ہویا ایس سمیں نویں پلیری دے ریڈراں دے وچ پورا ناں چلدا اے بالیاں دے پت دا۔ آؤ گئی ایس سمیں کنی والا ٹٹ کے۔ پر پوائنٹ ایس سمیں شکیل، بالا المعروف شکیل ٹوکا جوڑدا ہویا قادر آباد کبڈی کلب دے کھاتے۔ شانے گجر نے ٹرائی کیتی سی، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ آ گیا میاں اسامہ۔ آہ منڈا کہندے کھیڈ کبڈی دے وچ سوہن سنکھا منڈا۔ ایس سمیں لالا اکرم کبڈی کلب ولوں بولدا ہویا دھاوا۔ چار جاپھی قادر آباد کبڈی کلب دے، عرفان شیخ، ایس سمیں شیرے ببر، ہارون جٹ تیار اے۔ کیہدے نال ہوئے گی ٹکر؟ آؤ دیکھ یار، ایس سمیں لگدے ہوئے زور۔ آؤ دیکھ، لگا ای ایس سمیں شیخاں دا پت، عرفان شیخ دیاں ٹرائیاں۔ آئے ہائے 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 ہائے، اٹھو جوانا، لا زور، عرفان شیخ۔ پر پوائنٹ میاں اسامے دا، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ ایدھرلے پاسے آ گیا شکیل جٹ۔ چل وی جٹا، پاکستان آرمی نال واسطہ۔ میرے چار منے پرمنے جاپھی۔ آ لگے حسیب کنگ، آ لالے اکرم کمبوہ دا شندا شاگرد۔ آؤ دیکھ یارا، ایس سمیں عابد خان صاحب کاڑے والے۔ آؤ دیکھنا یارا لگ منڈے دی، حسیب کنگ پوائنٹ the کردا ہویا وادھا۔ ہاں، پوائنٹ ہو گیا جی ایس سمیں لالا اکرم کمبوہ کبڈی کلب دے کھاتے۔ جناب، دوئے پاسے جناب عابد خان صاحب، جاوید خان صاحب تشریف لے کے آ رہے آ۔ جناب اوکاڑہ، جناب نثار خان صاحب، عابد خان صاحب، جناب جاوید خان صاحب ساڈے اوکاڑے والے تشریف لے کے آ رہے نیں۔ دوئے پاسے آ گیا جی ایہہ چھوٹا جابر بولدا دھاوا ایس سمیں گراؤنڈ دے وچ۔ چھوٹا جابر دا دھاوا ایس سمیں۔ آؤ لگے عرفان شیخ، قادر آباد کبڈی کلب دا آپ دا شیر۔ آؤ لگے عرفان شیخ، شمال ٹھیکیدار صاحب، پر پوائنٹ ایس سمیں ریڈر جڑدا اپنے کلب دے کھاتے۔ شکیل ٹوکا دوئے پاسے آ گیا۔ تھوڑی جیہی ویرے دی بیس گھٹا تھوڑی ککنا۔ شکیل ٹوکا دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ بالیا دا پوتا، شکیل دا ناں اے، کونڈی دا ہلاڑا سارے چاہندے ایہنوں تاں اے، پر دوئے پاسے منڈے نے کھچ پٹی اے۔ آؤ دیکھ، فیر تھلے وڑیا اور ٹکرے دیاں کوششاں۔ چل یارا چل، ساڈا دی کبڈی، ٹک ٹک بیت رہیا سماں۔ قسم لگے یار، تاڑیاں مارو سارے رل کے کبڈی لئی۔ اج کبڈی نہیں، اج جنگ ہو رہی اے۔ اج کبڈی نہیں، اج فیر جنگ ہو رہی اے۔ لو، بابر دی دھرتی دے اتے۔ بابر نے کہندے ٹرائی کیتی سی۔ ایدھرلے پاسے منڈا فیر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ جاپھی چار نیں، استاد نصیر جٹ جی قادر آباد والے، اوہناں دے چار چہیتے۔ آؤ دیکھ، منڈا کہندے ٹچ لا کے واپس اپنے پالے پجدا ہویا۔ ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ چوہدری تیغ شاد گجر صاحب اوہناں نوں مبارک اے۔ اتفاق کبڈی کمیٹی دے سارے ممبران نوں مبارکباد اے۔ آؤ میلہ کہندے ٹاپ the ہو گیا۔ استاد نصیر جٹ جی، ظفر خان جی، عرفان ڈھلوں جی، آؤ شکیل جٹ ایس سمیں کہندے پوائنٹ the کردا ہویا وادھا، پوائنٹ شکیل جٹ دا۔ میاں اسامہ دوئے پاسے آ گیا جی۔ ایس سمیں گراؤنڈ دے وچ میاں اسامہ بولدا ہویا دھاوا، عرفان شیخ کھنہ جو اوپن نمائندگی کر رہیا اج قادر آباد کبڈی کلب دی اوپن نمائندگی، لیکن اگوں توں نیکسٹ ٹورنامنٹ ٹوبہ کبڈی فیڈریشن جناب ہووے یا اتفاق کبڈی جناب کمیٹی ہووے سمندری، ایہہ قادر آباد کبڈی کلب اتے شیرا جی پکا کہندے کھیڈے گا۔ پر دوئے پاسے اوہ لگ گیا جے شیخ، فیر نکل گئے باہر۔ اوہ لگا جی شیخ دا میاں اسامہ، پوائنٹ دیکھنا کنے کھاتے، پوائنٹ میاں اسامہ جوڑدا ہویا۔ جناب عابد خان صاحب، نثار خان صاحب، جاوید خان صاحب جناب تشریف لے کے آ رہے۔ بھا جی، پیسے سارے سٹیج آ رہے آ، سٹیج خراب ہوؤگا۔ تھوڑا جیہا کنٹرول کرو ویرے، پیسے روکو یار جا کے، پیسے سارے سٹیج دے گراؤنڈ چ جا کے سٹ لیو، بچے راضی کر لیو۔ آ گیا جی شکیل ٹوکا، شکیل ٹوکا دوئے پاسے ٹچ ماریا ہک دے وچ، باہر کڈھیا، کہندا چھڈ میریاں راہاں نہ ڈک۔ آ رہیا سمیں آئی پیار۔ بھائی جی، پلیز یار، پیسے سٹیج ول نوں آ رہے نیں سر۔ یار، مہربانی۔ او یار، ساڈا سسٹم خراب کر دینا جی۔ سارا ہی خراب ہو جانا ویر۔ چلو جی، چلو، کبڈی نال جوڑدے آں جناب۔ دوئے پاسے ساڈے مہمانِ گرامی تشریف لے کے آ رہے نیں۔ آؤ دیکھ، منڈا فیر پاؤندا اے دھاوا ایس سمیں۔ لالا کرم کمبوہ دا چھندا شاگرد، اگے وی ویرے قادر آباد دے ببر شیر۔ اور پر پوائنٹ ایس سمیں چھوٹا جعفر جوڑدا اے اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں دھاوی دا۔ جناب نثار خان صاحب، جاوید خان صاحب اور عابد خان صاحب تشریف لے کے آ رہے نیں اوکاڑے توں جناب۔ بسم اللہ، آ گیا جی شکیل جٹ لدھیانیہ، جتھوں مٹیار۔ دلی شہر دی، تاں میں وی جٹ لدھیانے دا۔ گدھ مٹیار دلی شہر دی، میں وی جٹ لدھیانے دا۔ آؤ دیکھ ذرا، ایدھر وی نوٹاں دی برسات۔ بھا جی، تھوڑا جیہا کنٹرول کرو گوہر خان صاحب۔ بھا جی، سٹیج سارا، ایہہ تہاڈا اپنا ای نقصان ہو۔ پرے نوں کر کے تھوڑی جیہی سٹو یار، پراں نوں۔ بہت شکریہ جناب نثار خان صاحب اور جاوید خان صاحب آ گئے آ۔ اودھرلے پاسے چلدی ہوئی تگڑی کبڈی، مبارکباد آ چوہدری عتیق شاہد گجر اور کہندے صدر اتفاق کبڈی کمیٹی۔ اودھرلے پاسے کہندے منڈا لالا ماردا ہویا، پوائنٹ ایس سمیں کہندے کبڈر دا ہویا، پوائنٹ ریڈر دے حصے جا جڑیا۔ ایدھرلے پاسے چیف گیسٹ ظفر خان صاحب، اوہناں ولوں بھرپور استقبال کیتا جا رہیا۔ جاوید خان صاحب، نثار خان صاحب، آ گیا شکیل ٹوکا، چل وی ٹوکیا چل۔ مورے شانہ گجر کھڑا، بابر کھڑا، احمد جٹ کھڑا، لالے اکرم دے چار شدے شاگرد آ، کیہدے نال ٹکر ہونی آ؟ آؤ دیکھ یارا، ٹوکا تے شانہ، ہائے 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 ہائے، شانہ گجر اور راول گجر دا بائی ٹرائیاں کردا ہویا، پر ٹوکا، ٹوکا، ٹوکا اور لپیٹا پیندا ہویا، پوائنٹ کبڈر دا ہویا۔ پوائنٹ قادرآباد کبڈی کلب دے کھاتے۔ بس وی ڈھول والے بس یار، پلیز۔ جناب چوہدری سنیال سانسی چوہدری، آپ سانسی چوہدری، جناب ساڈے سانسی برادر زندہ باد چوہدری بلال سانسی، چوہدری شہباز سانسی صاحب، جناب ویلکم ساتھ بسم اللہ۔ ایدھر جناب انصار خان صاحب، جاوید خان صاحب، آبد خان صاحب پکانا۔ آؤ کبڈی فیر دوئے پاسے، آؤ لگے قادرآبادیا شیر، آؤ منڈے نے پٹھی پان دی چل رہی اے کوشش، پوری ڈک پائی اے سانڈھا والے بھیڑ، اور پوائنٹ دیکھدے آں کیہدے کھاتے جڑدا۔ لو، اڑ پاس چلدی ہوئی دوناں پاسے۔ آئی میاں ساماں، پوائنٹ میاں سامے دا ہویا۔ یار، اک تاں ویرے ایتھوں رش ختم کرو یار، سٹیج دے سامنے کوئی سانوں وی ویرے سمجھ آؤن دیو۔ آہ سٹیج دے اگے بندے بہہ جاؤ یار، مہربانی، مہماناں نوں کبڈی دیکھن دیو۔ کبڈی پائے گا شکیل ٹوکا، استاد نصیر جٹ، قادرآباد والے دا منڈا شاگرد آ، پاکستان آرمی نال واسطہ، مورے چار مننے پرمنے جاپھی، آ لگا ایس سمیں کہندے ٹرائیاں چلدیاں ہوئیاں، بابر کمبوہ، پوائنٹ کبڈر دا ہویا۔ شکریہ انصار خان صاحب، جاوید خان صاحب، احمد خان صاحب۔ بھائی شہباز یار، ایتھوں بندے، میں ایہہ دسیا، جیب کترا ایدھر ای پھر رہیا اے سٹیج والے پاسے۔ مہربانی کرو تھوڑا جیہا۔ اودھر دیکھ ذرا، آؤ۔ ایہہ ساؤنڈ والا وی ساڈا سدھ کو۔ آؤ دیکھ ذرا، دوئے پاسے آ گیا جی چھوٹا جابر، ایس ویلے بولدا ہویا ایس ویلے۔ ویرے پچھلی بازی اکو گھٹا دے یار، جس چل رہیا چلن دے یار۔ آؤ لگے عرفان شیخ، آؤ لگے قادرآباد کبڈی کلب اج اوپن میچ کی سرا دی دھرتی اتے۔ آؤ لگے شہری خان پٹھان دا یار، آؤ لگے ایس ویلے قادرآباد والا ہارون سوترے دا شاگرد۔ آؤ لگے عرفان شیخ، تے آئی ظفر خان پٹھان، آئی ظفر خان پٹھان۔ بھائی بلال ساؤنڈ والیا۔ بہت شکریہ نثار خان صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ہیلو۔ اودھر کی، اودھر ظفر خان صاحب، آئے ہائے ہائے ہائے۔ لو، ایس سمیں کہندے نوٹاں دی بارش۔ ہاں جی بھا جی۔ دوبارہ پیسے سٹے۔ بھائی جی گل سن لو، تاں چیرا جی، اگر تہاڈے والے پاسے ہن پیسے سٹے تے 2 پوائنٹ کمیٹی کہندی اسی دینے جی دوئے پاسے۔ تہاڈا کر کے ایداں ہو رہیا۔ ظفر خان صاحب، بینتی اے۔ استاد نصیر کہندے اسی نہیں کہندے وی پیسے سٹو، اگلا اپنی خوشی نال سٹ رہیا۔ مہربانی، تھوڑا جیہا کنٹرول کرو۔ نثار خان صاحب ساڈے، جناب عابد خان صاحب، جاوید خان صاحب، میرے پچھوں ایتھوں واں پراں کر لو، پچھے مہمان بیٹھے نیں یار سٹیج تے۔ ظفر خان صاحب، پچھے مہمان بیٹھے نیں، ایتھوں پراں کرو بندے یار تھوڑا جیہا۔ جناب ساڈے اوکاڑہ توں آؤن والے جناب مہمان گرامی جناب نثار خان صاحب، جاوید خان صاحب، جناب عابد خان صاحب، جناب جتنے متر اج اوکاڑے توں آئے آ، ظفر خان پٹھان دے مہمان گرامی، سب دا بہت بہت شکریہ۔ دوئے پاسے چل رہیا میچ ایس سمیں اتفاق کبڈی کمیٹی سمندری دے زیر اہتمام، اوہناں دے چھتر چھاویں اج دا دوآ سیمی فائنل میچ چل رہیا اے۔ اور جناب ساڈے جناب مہمان گرامی اودھر میرا شہزادہ بالی ووڈ the hero ورگا لالا جعفر کمبوہ، لالا علی۔ علی ظفر کمبوہ، زنیار سانسی اور بھائی شہباز سانسی، بھائی آپس سانسی، اوہناں بھراواں توں ودھ کے یاریاں۔ آ گیا جی شکیل بالا، شکیل بالا دوجے پاسے بولدا ہویا۔ بھاویں ایس سمیں کہ رستے بھوناں دے کدی نہیں بدل ہوندے، نثار خان صاحب، کہ رستے بھوناں دے کدی نہیں بدل ہوندے، کنجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدی نہ مٹھی چ پھڑ ہووے۔ لے ایس سمیں زور لگدے ہوئے دوناں پاسے، پوائنٹ کبڈر دا ہویا۔ بہت شکریہ جناب نثار خان صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں اور اوہناں دے نال نال جناب سنے خان کاکڑ صاحب، بہت شکریہ۔ کمنٹری باکس دے وچ 2000 روپیہ انعام پہنچا کیتا۔ آؤ لگئی ایس سمیں کہندے فیر، آئے ہائے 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 ہائے، آؤ کھچاں وجدیاں ہوئیاں۔ رون جٹ، آہ دیکھ یار، ریحان جٹ دا ویرا، استاد نصیر جٹ، قادر آباد والے دا ببر شیر سدھو۔ دوجے پاسے ساڈے اپنے پنڈ دا شیر سنی خان کاکڑ صاحب جناب، محبتاں پریتاں شکریہ۔ جناب سنی خان کاکڑ صاحب ولوں، جناب چوہدری سعید صاحب ولوں محبتاں پریتاں، جناب چوہدری سعید صاحب ولوں انعام ساڈے لئی پجیا کمنٹری باکس دے وچ۔ کاکڑ مان گولو جی، میری گل سنو ادھر آ کے۔ جناب تے سعید صاحب، سنی خان کاکڑ صاحب، محبتاں پریتاں۔ دوجے پاسے میچ چل رہیا اج دا دوآ سیمی فائنل میچ، بابا نتھو شاہ سرکار عرس مبارک جناب ظفر خان پٹھان دا، شہری خان پٹھان دا، احمد پٹھان دا، شہباز خان پٹھان دا اج میلہ چل رہیا اے۔ دوجے پاسے جناب میاں نوید صاحب اور ساڈے مکھ پردھان جی، ہاں جی، جناب غفار خان صاحب ولوں وی محبتاں پریتاں، جناب غفار خان صاحب، جناب انعام دا شکریہ۔ خان صاحب، بھائی سنی کاکڑ جی، کہ رستے بھوناں دے کدی نہیں بدل ہوندے، کنجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدی نہ مٹھی چ پھڑ ہون، تارے کدی نہیں امبروں لہہ جاندے، تے سجن کدی نہ دلاں چوں کڈھ ہووے، ویری کدی نہیں دل چڑھائے جاندے، ویری کدی نہیں دل چڑھائے جاندے۔ آؤ دیکھ منڈا لگا لدھیانیے جٹ نوں، آ جاندا ای جٹ کہ سکڑاں تے بولدی جوانی جٹ دی، ایویں تے نئیں دنیا دیوانی جٹ دی، ادب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نئیں دنیا دیوانی جٹ دی۔ بھائی بلال ساؤنڈ والا میرے نال ملا آ کے۔ بولو، بولو۔ لو پہلے پاسے فیر گبھرو ودھدا ہویا۔ ساؤنڈ سیٹ کر یار، کی ہو گیا؟ ہاں جی، دوجے پاسے آ گیا جو دیکھ لا۔ آؤ دیکھ، شیر فیر لگا، شیر فیر لگا، چھوٹا جابر، عرفان شیخ۔ آ جاندا اے چھوٹا جابر، ناں نوں ایمان، ناں نوں شرفاں ویرے، چھوٹا جابر پاسا کردا ہویا وادھا۔ دوجے پاسے آ گیا جی شکیل بالا، دوجے پاسے بال بہاتا ویسے نے۔ ہلو۔ لو اچا لما قد اے ایس سمیں شیرے ببر۔ آؤ 6.75 فٹ قد اے ایس گبھرو دا۔ آؤ شکیل والے دی پھر ریڈ۔ 339 کجنے پنڈ والا، ایس سمیں والیاں دا شیر پت۔ مورے جاپھی جاپھی چار کھڑے آ، ایہنوں تاں تن چار لگن گے، فیر ڈکیا جانا۔ آؤ کلے بندے دے وس دی گل ای نہیں۔ لو پوائنٹ ایس سمیں کہندے ریڈر دا ہویا۔ بہت شکریہ وقار خان صاحب، ٹریفک پولیس والے، اور جناب نثار خان صاحب، بہت شکریہ۔ چوہدری سعید صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ سنے خان کاکڑ صاحب، ویل ڈن، زندہ باد۔ کبڈی دے بارے تے منڈا جگدیاں ولوں فیر وادھا ہویا وچ میدانے۔ کون کرے گا ٹرائیاں؟ ایس سمیں چار نیں، چاروں تیار نیں۔ عرفان شیخ، آؤ دیکھ یارا، ایس سمیں کہندے نال دا ساتھی کھلاڑی آ منڈا گیا ای کھچ تے، لگدے ہوئے زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے، کوڈی دے میدان وچ۔ پتے لگدے آ جاناں دے۔ جناب چوہدری نوید رندھاوا صاحب، جناب چوہدری مصطفیٰ چیئرمین صاحب، جناب میاں طارق صاحب، میاں رحمان صاحب سوٹیا، جناب تشریف لے کے آ رہے ساڈے اگلے مہمان گرامی۔ جناب ست بسم اللہ، جی آیاں نوں، کیہڑے متھے کھلیاں باہاں۔ جناب مصطفیٰ چیئرمین صاحب، جناب چوہدری نوید رندھاوا صاحب، جناب میاں طارق صاحب، میاں رحمان صاحب، جناب ویلکم۔ آؤ جی لدھیانیا جٹ، آئے لدھیانیا جٹ، پیری پھڑی آ منڈے نے، تھلے زور سٹیا، جٹ دی آ چھنڈاں، چل وی چل پوریاں قائم آ۔ آؤ دیکھ ذرا پائی آ ٹھل جٹ نوں، کہ آ دیکھ ذرا پوائنٹ ایس ویلے لالا کرم کمبوہ کبڈی کلب دے کھاتے۔ جناب آؤ جی ساڈے مہمان گرامی، ایتھے جناب غفار خان صاحب، جناب ساڈے جناب مہمان گرامی، جناب عابد خان صاحب، جاوید خان صاحب، جناب دے نال نثار خان صاحب، بھائی ہوری، محبتاں پریتاں۔ آ گیا ایہہ دوجے پاسے چھوٹا جابر، بولو ودا ویسے، عرفان شیخ لگدا، ہارون جٹ لگدا۔ آ لگائی ہارون جٹ، آ لگائی ہارون جٹ باہمنی والیا، تاج سیل دا شاگرد۔ کھیڈدا اے، تگڑے گرو دا تگڑا چیلا۔ ہارون جٹ نے پائی آ ٹھل اور سٹیا لاک اور دیکھدے آں پوائنٹ ایس ویلے کیہدے کھاتے جڑدا۔ پوائنٹ ہو گیا جی۔ لو، پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا۔ بھائی صاحب جٹ جتھے وی اپنی کوچ دے لاگے پہنچے، ملک فیصل اعلان کرا رہیا، بھائی صاحب جٹ۔ مہربانی۔ ایدھرلے پاسے مصطفیٰ خان صاحب ایس سمیں ساڈے کھیڈ میدان دا بندے ہوئے شکار۔ بہت زیادہ شکریہ جناب میاں طارق صاحب، چوہدری نوید احمد رندھاوا صاحب، ویلٹن زندہ باد۔ ایس سمیں کبڈی دے بارے تے فیر شکیل ٹوکا، جھل وی ٹوکیا جھل، جاپھی چار نیں، کیہڑا جاپھی کہندے ٹوکے نوں ڈکے گا؟ ایس سمیں کہندے شکیل والا، پیار نال منڈے نوں ٹوکا کہندے آ۔ ایس سمیں والے دی ریڈ، آؤ چلدیاں ہوئیاں ٹرائیاں، شانے گجر نے ٹرائی کیتی آ، پوائنٹ کبڈر دا۔ شکریہ جناب چوہدری نوید احمد رندھاوا صاحب، میاں طارق صاحب اور مجتبیٰ خان چیئرمین صاحب، ویلٹن زندہ باد۔ لو چلدا ہویا تگڑا کپ، 352 سراں دی دھرتی، بابا نتھو شاہ سرکار کبڈی میلہ، خان سنی خان کاکڑ صاحب لیندے ہوئے چس۔ غفار خان جی دیکھنا منڈا 41 جگدے ولوں ودھدا ہویا، استاد لالے اکرم دا شاگرد۔ میرے چار منے پرمنے جاپھی، کیہڑے جاپھی نال ٹکر ہوئے گی؟ ایس سمیں چار اے۔ آہ دیکھ ذرا، ریفری دا اشارہ دیکھنا پئے گا۔ آہ دیکھ لائن تے ٹکر چلدی ہوئی۔ پوائنٹ ایس سمیں آہ منڈا جوڑدا ہویا، ماردا ہویا پٹا اتے تھاپیاں۔ پوائنٹ جاپھی دا۔ قادرآباد کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا آؤگا جی فیر شکیلا جٹ، لدھیانیہ بولو گا۔ تاں ایس سمیں جناب میرے سٹیج دی زینت جناب مجتبیٰ چیئرمین صاحب، میاں طارق صاحب، چوہدری نوید احمد رندھاوا صاحب، جناب میاں رحمان صاحب، جناب ست بسم اللہ، دھن پاک جی آ جناب چوہدری نوید احمد رندھاوا صاحب۔ آ جے شکیلا جٹ لدھیانیہ، 301 پنڈ اے۔ آؤ دیکھ تاں نصیر جٹ نال وفاداریاں دی اک مثال۔ آؤ منڈے نے ٹک پائی اے پر پوائنٹ شکیلا جٹ جوڑدا اے اپنے کلب دے کھاتے۔ جناب چوہدری نوید احمد رندھاوا صاحب، جناب چوہدری مصطفیٰ چیئرمین صاحب، جناب میاں طارق صاحب، میاں رحمان صاحب، ست بسم اللہ، دھن پاک جی آیاں نوں۔ جناب کھڑے متھے کھلیاں باہاں، میرے سٹیج دی زینت جناب سارے پردھاناں دا دلوں سواگت اے۔ آ گیا جے چھوٹا جابر ایس سمیں گراؤنڈ دے وچ، چھوٹے جابر نوں کیہڑا ڈکدا؟ آؤ لگا ہارون جٹ، پر پوائنٹ ایس سمیں چھوٹا جابر جوڑدا اپنے کلب دے کھاتے۔ لالا کرم کمبوہ کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ آ گیا جی شکیل والا، ٹوکا پیار نال کہندے آ، اچا قد اے، جگرا وڈا، محنت کیتی اے، چل وی چل، ٹوکے دا دعویٰ گراؤنڈ دے وچ، چاراں سٹوپراں دے اتے کیہڑا ٹھل پاؤندا، کیہڑا ویڑھ کے لگدا۔ پر دوئے پاسے منڈا کہندا میں راہ ڈکوں گا۔ پر کمیٹی دا ویر صدقے، ٹورنامنٹ کمیٹی یار کتھے اے؟ آ بندے پراں کرو یار صاحب، ظفر خان عباس صاحب، پچھے مہمان جیہڑے آئے نیں، ایہناں دا کی قصور؟ لو عین زور لگدے ہوئے دوناں پاسے، اور بہت زیادہ شکریہ ساڈے اج دے چیف گیسٹ مجتبیٰ خان صاحب، اسٹیج دی بنیا زینت، اور اوہناں دے نال نال شکریہ جناب چوہدری اقبال صاحب شکرگڑھیہ اور جناب چوہدری عمر دراز صاحب، 421 سیال دی دھرتی، ویلٹن زندہ باد۔ بھائی صاحب جٹ جتھے وی اپنی کوچ دے لاگے پہنچے، مہربانی۔ جناب چوہدری عمر دراز صاحب، چوہدری مجتبیٰ چیئرمین صاحب، چوہدری نوید احمد رندھاوا صاحب، میاں طارق صاحب، میاں رحمان صاحب، ساری سنگت نوں جناب ویلکم، ست بسم اللہ۔ لے وی نمبر سن لو ذرا، جناب 12 پوائنٹ اے جی لالا اکرم کبڈی کلب 41 جگدے اور قادرآباد کبڈی کلب دے پوائنٹ اے جی 18.5۔ اک واری تاڑی مارو سارے رل کے ذرا۔ قادرآباد شہری خان پٹھان دے کلب دے پوائنٹ اے جی 18.5، 12 پوائنٹ لالا اکرم کبڈی کلب 41 جگدے، 12، 18.5 دا چل رہیا میچ۔ جناب چوہدری نوید احمد رندھاوا صاحب، تہاڈیاں محبتاں، تہاڈا آدر ستکار۔ جناب چوہدری مجتبیٰ چیئرمین صاحب، پوری ٹھٹھ رہنی کبڈی دی اج۔ 52 سراں دی دھرتی دے اتے پورا پیچے پئے آ کبڈی دے، پوری اڑ فاصلی ٹکر چل رہی اے۔ قادرآباد تاں 41 جگدے لالا اکرم کبڈی کلب دے وچالے۔ لو، دوسرا سیمی فائنل مقابلہ چلدا ہویا، 354 قادرآباد اور 41 جگدے لالا اکرم کبڈی کلب۔ جیہڑی ٹیم جتے گی، 533 سٹی سمندری شیرے پنجاب لالا عبیداللہ کمبوہ دی ٹیم دے نال کھیڈے گی۔ ایس میچ توں ونر ٹیم فائنل وچ پہنچے گی۔ لو، دوناں پاسے زور لگدے ہوئے اور چیف گیسٹ وی لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ شکریہ چوہدری سعید صاحب، چوہدری نوید احمد رندھاوا صاحب، بہت زیادہ شکریہ۔ اوہناں دے نال نال بہت زیادہ شکریہ جناب میاں طارق صاحب، 352 سراں والے۔ شکریہ جناب چوہدری عمر دراز صاحب، 421 والے، اور جناب چوہدری اقبال صاحب شکر گڑھیے، ویل ڈن، زندہ باد۔ جناب نثار خان صاحب، جاوید خان صاحب، عادل خان صاحب، غفار خان صاحب، اور جناب ساڈے سانسی برادران چوہدری بلال سانسی صاحب، اور جناب چوہدری سنی خان کاکڑ صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری زنیر سانسی، چوہدری آپس سانسی۔ Hello, hello. جیویں توں مجا۔ ہیلو۔ چلو جی چلو، میچ کرا شروع۔ چھوٹا جیہا اوور بولوں گا تاوا گراؤنڈ دے وچ۔ جناب چوہدری نوید احمد رندھاوا صاحب، محبتاں پریتاں دا شکریہ جناب چوہدری نوید احمد رندھاوا صاحب۔ نالے شاہپور دا یار چوہدری زنیر سانسی، چوہدری جناب عابد سانسی، جناب ویلکم، ست بسم اللہ۔ بہت شکریہ جناب چوہدری اقبال صاحب شکر گڑھیے، لیندے پئے چس، لیندے پئے سواد، تعاون دے بے حد شکر گزار۔ چوہدری نوید احمد رندھاوا صاحب، میاں طارق صاحب۔ بھائی صاحب جٹ 468 والے اپنی گڈی کول پہنچے۔ کیوں نہیں لبھدے یار؟ تن چار اعلان کر تے۔ بھائی صاحب جٹ کتھے آ یار؟ اک واری ہتھ کھڑا کریں۔ بھائی صاحب جٹ، 468 کبڈی کلب the coach بھائی صاحب جٹ کتھے وی آ، رابطہ کرے سٹیج تے، مہربانی۔ ہاں جی، شکیل ٹوکا دوئے پاسے بولوں گا تاوا ایس ویلے۔ شکیل ٹوکا تے نوید احمد رندھاوا صاحب کہ کھنجر زین غلام نہیں ہوندے، شوہدے لوک نواب نہیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے، یاراں نال حساب نہیں ہوندے۔ آؤ دیکھیے نا دوئے پاسے شکیل ٹوکا پاؤندا تاوا۔ لو چلے پاسے فیر ایس سمیں کہندے شکیل ٹوکا پوائنٹ the کر گیا وادھا۔ کبڈی دے بارے تے منڈا ایس سمیں چڑھدی جوانی، کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں ویکھ لوو ہو گئیاں نیں ہڈیاں، رج اسیں کھادا نالے سانبھیاں نیں جاناں، پائیاں میرے مولا سانوں دتیاں نیں شاناں۔ آؤ شاناں والے کبڈی کھلاڑی اپنے ہوئے آ، دنیا کبڈی تے ملاں مارن والے کبڈی کھلاڑی، لالا جابر کمبوہ، لالا علی ظفر کمبوہ۔ احمد خان جناب اپنے باپو جی نال، ظفر خان صاحب نال رابطہ کرے احمد خان۔ اودھر دیکھ لو دوئے پاسے شکیلا جٹ لدھیانیا، لدھیانیا جٹ کہ جے توں مٹیار دلی شہر دی، میں وی جٹ لدھیانے دا۔ سامنے وی ویرے آہ دیکھ پوترے ساہ ڈکن والے سٹوپر کھڑے آ۔ کیہڑا ویرے ویردا، او بھر لے لک تاں رکھ لے تھلے۔ کدا کھلڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ زنیر سانسی صاحب، آپس سانسی صاحب، محبتاں پریتاں، پوری ٹھٹھ، لالا جابر، علی ظفر کمبوہ، میرے شہزادے، ساڈا فخر، ساڈا مان۔ ایس ویلے گراؤنڈ دے وچ آ گیا جی دوئے پاسے، فیر منڈا بولوں گا دھاوا، چھوٹا جابر، وڈے جابر دے بالکل سامنے۔ آہ لگا ای ہارون جٹ، آہ لگا ای جٹ، جٹ نے پائی آ ٹھل۔ آہ دیکھ یارا، دیکھ، دیکھ یارا نظارے کبڈی دے۔ چھوٹا جابر، ہارون جٹ، پوائنٹ ہو گیا جی قادر آباد کبڈی۔ آؤ تاڑی مار دیو ہارون جٹ واسطے، منڈا ماردا ہویا چھالاں ایس سمیں ہارون جٹ۔ ایدھر آ جٹا۔ چوہدری نوید احمد رندھاوا صاحب ولوں تیرے واسطے انعام جائے گا۔ بہت شکریہ جناب میاں طارق صاحب، لیندے پئے چس، لیندے پئے سواد۔ ایدھر آ ببر شیرا، تیرے واسطے جائے گا انعام۔ ایس سمیں نوٹاں دی بارش، مایا دے گپھے، دھرتی 352 سراں دی، ہمیشہ دی طرح لگیاں ہوئیاں رونقاں۔ ایدھرلے پاسے فیر کبڈی پائے گا شکیل والا۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ جیو والیاں دا پت، ایس سمیں شیرے ببر کھیڈ میدان دے وچ۔ مرو جاپھی کون، پوائنٹ کہندے شکیل والے دا ہویا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ ساؤنڈ والیا، ساؤنڈ والیا۔ آ گیا دوئے پاسے منڈا ایس سمیں لالا اکرم کمبوہ 41 چک دے، اوہدا نواں شاگرد بولوں گا تاوا ایس سمیں گراؤنڈ دے وچ۔ اور ٹکر کدھر ہوندی اے، کیہڑا لگدا اے ایس سمیں؟ چوہدری نوید احمد رندھاوا صاحب، مجتبیٰ، ہاں، چیئرمین صاحب، ٹھٹھ لو پوری، ساڈے سدا بہار مہمان گرامی، جناب مجتبیٰ خان چیئرمین۔ او لگے سپاں والا، آئی سپاں والا، آئی سپاں والا، سپاں والا، سپاں والا، سپاں والا۔ کہ سپنے چٹے پیر نئیں مکدا، عشقا تیرے قہر نئیں مکدے۔ او نہ ڈنگن تے وکھری گل اے، سپاں وچوں زہر نئیں مکدے۔ ہائے ہائے ہائے، آئی استاد نصیر جٹ دا اپنا تیار کیتا ہویا پٹھا۔ او سپاں والا ماردا، سپاں والیا ایدھر آ۔ چوہدری نوید احمد رندھاوا صاحب اوہناں ولوں تیرے واسطے جائے گا انعام۔ لیندے پئے چس، لیندے پئے سواد جناب میاں طارق صاحب اور جناب نثار خان صاحب جی، مزہ آ رہیا۔ آہی کہندے سراں والا کبڈی کپ، بابا نتھو شاہ سرکار کبڈی کپ چلدا ہویا۔ جناب چوہدری عمر دراز صاحب 421 والے، چوہدری اقبال صاحب شکر گڑھیے اور جناب میاں طارق صاحب اوہناں ولوں دتا جا رہیا انعام سپاں والے دے جپھے تے۔ ایس ویلے نوٹاں دی بارش مایا دے جپھے۔ چوہدری نوید احمد رندھاوا صاحب لیندے پئے چس۔ ایدھرلے پاسے کبڈی، آہ دیکھ منڈا، ایس ویلے شانہ گجر، شانہ گجر، آ راول گجر دا بائی کردا ہویا ٹرائیاں، لعل اکرم کمبوہ دا شندا، پر دوئے پاسے لگدے ہوئے زور، زور، زور۔ پوائنٹ، پوائنٹ، پوائنٹ کبڈر دا۔ Hello, hello, hello. لو ایدھرلے پاسے فیر کبڈی پائے گا عرفان کمبوہ۔ چھوٹا جابر۔ عرفان کمبوہ، چھوٹا جابر، ایس ویلے کھیڈ میدان دے وچ ودھدا ہویا، جاپھی چار نیں۔ آہ دیکھ منڈا، کہندے جیہڑیاں نیں گلاں وڈیاں ہوندیاں، اوہناں دے نام تے انعام رکھ ہوندا۔ بالکل وڈے جابر دے ساہمنے چھوٹا جابر پرفارمنس کردا ہویا، پر ہارون جٹ کہندا میں ڈکاں گا۔ آئی ریحان جٹ دا ویرا، ہارون جٹ، 363 باہمنی والا پنڈ والا منڈا۔ اور زندہ باد جناب خان ظفر خان صاحب اوہناں ولوں۔ عرفان شیخ، تیرے دو جپھے 5000 دے، تاڑی مارو یار، تاڑی، تاڑی، تاڑی۔ دو جپھے 5000 دے ہون گے عرفان شیخ دے۔ ویرے، ساؤنڈ والا کتھے آ؟ اوہ بیٹھا نال۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی، شکیل ٹوکا، چل وی ٹوکیا چل، کہ کئی گنڈاسا ٹوکا ربا چنڈ کے رکھی دا۔ نثار خان صاحب جی، کئی گنڈاسا ٹوکا ربا چنڈ کے رکھی دا، جیہڑا بوہتا سر نوں آوے بندہ چھنڈ کے رکھی دا، تے دے جاندا اے دھوکا گھوڑا رسل بگانی دا۔ راجے کھیڈے مرزا جٹ نئیں جمنا، لکھ کوئی ہووے شوقی بھاویں تیر کمانی دا، لکھ کوئی ہووے شوقی بھاویں تیر کمانی دا۔ 418 دی چھوٹی ٹیم آؤ جی گراؤنڈے۔ 418 دی ٹیم 2 منٹاں دے وچ وچ گراؤنڈے آ جاؤ۔ استاد نصیر جٹ جی بلا رہے آ، مہربانی۔ 418 دے چھوٹے منڈے جلدی آؤ گراؤنڈے نکراں کر کے۔ احمد کتھے آ جناب؟ احمد خان، احمد خان آ کے اپنے باپ نال رابطہ کرے۔ آ ساؤنڈ والے، ہن ویرے توں سدھا جنت چ جانا ہن۔ آہ دیکھ لا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھاوی دے کھاتے۔ جناب تشریف لے کے آئے ساڈے اگلے مہمان گرامی جناب چوہدری خورشید احمد سانسی صاحب، جناب چوہدری سلطان پالا، 356 جیبے، میاں کاشف ارشاد صاحب، بسم اللہ، ڈیکوریشن والے، جناب دے ہمراہ جناب چوہدری لیاقت باجوہ صاحب، جناب مولانا احسن ہاشمی صاحب، جناب چوہدری بلال سانسی، گلوبل انٹرنیٹ والے، ہر سال ناں چلدا اے۔ جناب گلوبل انٹرنیٹ والے چوہدری بلال سانسی صاحب آ رہے آ۔ ایدھر دیکھ ذرا، اودھر دیکھ ذرا منڈا، او لگے لالے شیر۔ لو زور لگدے ہوئے دوئے پاسے۔ احمد خان کتھے آ؟ رابطہ کرو جی احمد خان۔ احمد خان اپنے باپو دے نال رابطہ کرے، ظفر خان صاحب دے نال۔ احمد خان ایدھر آ پتر شیرا۔ لو کبڈی دے بارے تے ایس سمیں منڈا فیر ودھدا ہویا فیر میدان دے وچ۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی چین، کیہدے نال ہوئے گی ٹکر؟ عرفان شیخ، دو جپھے 5000 دے آ۔ ظفر خان جی، آؤ لگے عرفان شیخ، عرفان شیخ دا 5000 والا جپھا۔ تاڑی مارو یار، تاڑی عرفان شیخ واسطے۔ پنج نہیں رانا، پنج نہیں۔ عرفان شیخ دے دو جپھے 5000، ظفر خان پٹھان اور پنج ای چوہدری شہباز ٹھیکیدار۔ شہباز ٹھیکیدار ولوں وی 5000 روپیہ۔ جناب عرفان شیخ دے دوواں جپھیاں دا 10,000 دا جپھا ہونا تیرا اگلا۔ عرفان شیخ، 10,000 دا جپھا ہونا تیرا اگلا۔ آؤ دیکھ آ گئے دوئے پاسے شکیل ٹوکا بولو گا ویسے دے گراؤنڈ دے وچ۔ جناب تشریف احمد خان جا آ کے ظفر خان صاحب نال رابطہ کرے۔ احمد خان۔ کتھے گیا یار احمد؟ ایدھر آ احمد ببر شیرا، ایدھر آ، اپنے باپو نال رابطہ کر۔ اودھرلے پاسے فیر اور شکیل ٹوکا تے بابر، ہائے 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 ہائے۔ پر ہاسیاں کھیڈیاں، ہاسیاں کھیڈیاں۔ آئی لالے اکرم دا بابر۔ ہیلو۔ پوائنٹ ٹوکے دا۔ پوائنٹ ہو گیا۔ ویرے، کیوں چھیڑدے او یار؟ ساؤنڈ جتھے چلدا چلن دیو یار۔ لو ادھرلے پاسے فیر منڈا ودھ آیا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں شیرے ببر، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرے گا ٹرائی؟ عرفان شیخ لگا ای، عرفان شیخ، 5000 والا جپھا۔ ظفر خان جی، آہ دیکھو ذرا، عرفان شیخ، آہ کل کڈھن والی گل کردا ہویا استاد نصیر جٹ دا ببر شیر شاگرد عرفان شیخ ننگل والا کھیڈ میدان دے وچ۔ شہباز ٹھیکیدار جی، پا لو۔ آ جا وی آ جا، آ جا۔ 5000 روپیہ عرفان شیخ ظفر خان پٹھان ولوں، 5000 روپیہ شہباز ٹھیکیدار جی نے جھوٹا 125 وی ننگل والے بوبکاں والے کبڈی کپ تے عرفان شیخ نوں دتا سیگا۔ اوتھے 125 موٹر سائیکل جیہڑا اپنے ببر شیر دتا۔ ادھروں وی لیا عرفان شیخ، ادھر جناب تنویر احمد رضا بابے جھانڈے ولوں وی لینا عرفان شیخ۔ آؤ دیکھ ذرا، جناب تشریف لے کے آ رہے جناب چوہدری خورشید احمد سانسی صاحب، جناب چوہدری سبطین پھولا، 356 جیبے، جناب دے ہمراہ میاں کاشف ارشاد صاحب، بسم اللہ، ڈیکوریشن والے، جناب دے ہمراہ تشریف لے کے آ رہے چوہدری لیاقت علی باجوہ صاحب، جناب مولانا احسن ہاشمی صاحب، جناب ویلکم، جناب اوہناں دے نال چوہدری بلال سانسی، گلوبل انٹرنیٹ والے، جناب ست بسم اللہ، دھن بھاگ، جناب چوہدری نوید احمد رضاوا صاحب، جناب مجتبیٰ خان چیئرمین، سیاسی سماجی رہنما، اس علاقے دے وچ اچا سچا نام۔ راشد مولا جی، میچ مک گیا۔ شکر ہے جی، عوام وی پراں ہو جوگی تھوڑی جیہی۔ آؤ جی آؤ، بسم اللہ، بسم اللہ جناب۔ لو، اس سمیں ووٹاں دی بارش۔ ہاں جی، بسم اللہ جناب، تشریف لے کے آ رہے ویرے مہمانِ گرامی چوہدری خورشید احمد سانسی صاحب، جناب چوہدری سبطین پھولا، 356 جیبے، میاں کاشف ارشاد صاحب، بسم اللہ ڈیکوریشن تے لیاقت علی باجوہ، مولانا احسن ہاشمی صاحب، جناب دے ہمراہ چوہدری بلال سانسی، گلوبل نیٹ والے۔ لے بئی 20 پوائنٹ لالا اکرم کبڈی کلب اور 30.5 قادر آباد کبڈی کلب۔ اک واری تاڑیاں مار دیو سارے رل کے۔ لو، ادھرلے پاسے ساڈے اج دے چیف گیسٹ چوہدری لیاقت باجوہ صاحب، چوہدری ارشاد صاحب، چوہدری خورشید صاحب، میاں کاشف صاحب اور جناب بہت زیادہ شکریہ جناب چوہدری بلال سانسی، چوہدری شہباز سانسی صاحب۔ اس سمیں ساڈے اج دے مکھ، اج دے پردھان کھیڈ میدان دا بن کے شکار، لیندے پئے چس، لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ ہاں جی، لالا جابر کمبوہ، میرا شہزادہ، ہیرو آف کبڈی، بالی وڈ the hero. نال لالا علی ظفر کمبوہ، میری جان، پرنس آف کبڈی۔ آؤ جی، بسم اللہ۔ نومی، جناب، بسم اللہ جناب، نال ہی گراؤنڈ خالی کراؤ جی۔ بہت شکریہ جناب چوہدری۔ سکندر آف کبڈی لالا علی ظفر کمبوہ۔ عرفان شیخ ادھر آ جی، عرفان شیخ ادھر آ جی۔ 18 دی چھوٹی ٹیم گراؤنڈ چ آ جے، 18 دی چھوٹی ٹیم گراؤنڈ چ آ جے۔ عرفان شیخ ادھر آ۔ اے ظفر خان جی، ادھر سٹیج تے آ جاؤ، کیمرے گھما لینے ادھر۔ انشاءاللہ پورے 20 منٹ بعد فائنل میچ آ، نصیر کہہ رہے ہو جوگا شروع، پورے 20 منٹ بعد۔ عرفان شیخ کتھے ہے؟ 15 منٹ دا چھوٹا میچ ہونا، اس توں بعد انشاءاللہ فائنل مقابلہ۔ نومی۔ عابد خان صاحب جی، چس آ رہی آ، زندہ باد۔ ساڈے کاڑے توں آئے ہوئے چیف گیسٹ عابد خان صاحب، ادھر لالا علی ظفر کمبوہ دے نال اس سمیں او فین حضرات پیار سانجھا کردے ہوئے۔ اور شکریہ اج دے مکھ، اج دے پردھان جناب چوہدری لیاقت باجوہ صاحب، میاں کاشف صاحب، چوہدری خورشید صاحب اور جناب بہت زیادہ شکریہ جناب چوہدری اک منٹ جی۔ بلال سانسی۔ ظفر خان صاحب آؤ، عرفان شیخ آ گیا جی، ذرا سٹیج تے۔ ادھر لے، ادھر۔ اوتھے میک the تار وی نہیں جانی ہیگی جی۔ اگے تے کیمرے گھما لینے، کیمرے گھماؤ جی۔ ہاں جی، آؤ جی، بسم اللہ۔ ایہہ میں دسدا جاواں کہ اج عرفان شیخ قادر آباد ولوں اوپن کھیڈیا اے۔ نیکسٹ جنے میچ ہونے نیں تاں شیرا جی، ایہہ اتفاق کمیٹی دے ہون چاہے ٹوبہ فیڈریشن دے ہون، ایہہ قادر آباد کبڈی کلب ولوں پکے طور تے کھیڈے گا عرفان شیخ۔ انشاءاللہ کھیڈاں گے۔ آؤ جی، آؤ جی، بسم اللہ۔ تے نوید احمد رتاوا صاحب، جناب، بہت بہت شکریہ۔ جناب دے ہمراہ جناب ساڈے مجتبیٰ خان چیئرمین صاحب، جناب اوہناں دے نال جناب ساڈے جاوید خان صاحب، عابد خان صاحب کاڑے توں، جناب بہت شکریہ۔ ادھر چوہدری شہباز سانسی صاحب، عرفان شیخ نال پیار کیتا جا رہیا اے۔ ایس ویلے گراؤنڈ دے وچ ظفر خان پٹھان، شہباز ٹھیکیدار اور تاچیرا قادرآباد دیاں اوہدے نال محبتاں کیتیاں جا رہیاں جی۔ بہت بہت شکریہ جناب، محبتاں پریتاں دا، آدر دا، ستکار دا۔ نال ہی جی چھوٹیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ تاں گراؤنڈ خالی کراؤ یار، گراؤنڈ خالی کراؤ، گراؤنڈ خالی کراؤ جی۔ آؤ جی، چھوٹیاں ٹیماں آ جاؤ ایدھرلے پاسے۔ ایس سمیں عرفان شیخ نے اج 10,000 دے دو جپھے لائے آ جناب۔ ظفر خان صاحب 5000 اوہناں ولوں اور شہباز ٹھیکیدار ولوں وی 5000 روپیہ۔ ہاں جی، شہباز ٹھیکیدار صاحب، بسم اللہ۔ لو جی، نال ہی آؤ جی جناب، میرے دوئے پاسے جناب چودھری ساڈے پردھان جی چودھری خورشید احمد سانسی صاحب، جناب دے ہمراہ چودھری سبطین بالا، 356 والے، میاں کاشف ارشاد صاحب، بسم اللہ ڈیکوریشن والے، جناب چودھری لیاقت علی باجوہ صاحب، جناب مولانا احسن ہاشمی صاحب، جناب اوہناں دے نال جناب چودھری بلال سانسی، گلوبل انٹرنیٹ، نام ہی کافی ہے۔ چودھری بلال سانسی صاحب، نام ہی کافی ہے۔ ایدھر یار پلیز گراؤنڈ خالی کرو، چھوٹی ٹیم آ جاؤ۔ ہو گیا جی لالا۔ ٹھیک ہے جی۔ لو ایس سمیں اس ببر شیر دا ستکار کیتا جا رہیا۔ شیرِ ببر عرفان شیخ، جناب ظفر خان صاحب اوہناں ولوں پیار سانجھا کیتا جا رہیا۔ غفار خان صاحب، چس آ رہی آ۔ چودھری نوید امن رندھاوا صاحب، میاں طارق صاحب لیندے پئے چس، لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ چودھری عمر دراز صاحب 421 والے، چودھری اقبال شکرگڑھیا صاحب، بہت بہت شکریہ۔ چودھری لیاقت باجوہ صاحب۔ ہاں جی جناب، میرے سارے مہماناں دا بہت شکریہ۔ سٹیج کلیئر کر دیو۔ فیر عتیق شاہ گجر صاحب، دکھ مڑ گئے اج، دکھ ٹٹ گیا کبڈی والے۔ اتفاق کمیٹی ہمیشہ ہی ایداں ہی کردی اے۔ ٹھیک 11 وج کے 2 منٹ ہو گئے آ۔ 11 وج کے 20 منٹاں چ دوویں ٹیماں گراؤنڈ چ ہون گیاں۔ لالا عبیداللہ کبڈی کلب، حامد میر جی، حامد میر جی، وسیم راجہ صاحب، میں 20 منٹ ٹائم دے دتا تہانوں۔ دوئے پاسے قادرآباد دا شیرا جی، 20 منٹ آ تہاڈے کول وی۔ 20 منٹ بعد انشاءاللہ فائنل میچ شروع ہوؤگا۔ جناب دوئے پاسے نثار خان صاحب، جاوید خان صاحب، عابد خان صاحب، جناب بہت بہت شکریہ۔ ایدھر ساڈے میاں طارق صاحب، میاں رحمان صاحب تے نوید احمد رندھاوا صاحب، جناب مجتبیٰ خان چیئرمین صاحب، جناب جنہیاں سنگتاں تشریف لے کے آئیاں، ادھر گلوبل انٹرنیٹ، جناب چودھری بلال سانسی، مولانا احسن ہاشمی صاحب، چودھری لیاقت علی باجوہ صاحب، جناب میاں کاشف ارشاد صاحب، بسم اللہ ڈیکوریشن والے، جناب سبطین بالا صاحب 356 جی پی اور چودھری خورشید احمد سانسی صاحب، جناب ست بسم اللہ جی آیاں نوں۔ ایدھر عمیر خان صاحب ساڈی امانتاں سنبھال کے بیٹھے نیں جناب، بہت شکریہ۔ آؤ جی، ٹیماں چھوٹیاں گراؤنڈ چ آ گئیاں جی۔ چھوٹے میچ توں فوراً بعد وڈا میچ ہوؤگا انشاءاللہ، انشاءاللہ۔ اور sports cinema Lahore for you HD kabaddi دنیا بھر دے وچ ایہہ لائیو دکھا رہے نیں۔ ایہہ سوشل میڈیا نہ ہووے تاں کوئی کسے نوں نہ جانے۔ ایہہ کیمرہ ہی اے، سوشل میڈیا ہی اے جیہڑا ہیرو بناندی اے زیرو توں۔ ایہہ سوشل میڈیا دے راہیں دنیا بھر دے وچ بندہ چمکدا اے۔ دوئے پاسے چھوٹیاں ٹیماں وی گراؤنڈ چ آ گئیاں۔ میرے جنے مہمان آئے نیں تے شہباز ٹھیکیدار صاحب ولوں جناب 5000 روپے میرے لئی، 5000 روپے عرفان شیخ لئی۔ شہباز ٹھیکیدار، متراں دے متر، یاراں دا یار، جناب محبتاں پریتاں دا بہت شکریہ۔ میرے جنے مہمان گرامی تشریف لے کے آ رہے نیں، سب دا بہت شکریہ۔ نال ہی میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی۔ بلال سانسی، سدا بہار مہمان گرامی، دکھ توڑن والا مہمان گرامی جناب، ست بسم اللہ، پلیئراں دی حوصلہ افزائی کرن والے۔ تے عتیق شاہ گجر صاحب، چھوٹا میچ وی اجازت دیو شروع کران۔ لو میچ بھائی جی شروع کرا دیو۔ عین کہندے باہلا پٹاکیاں والا میچ ہون جا رہیا شروع۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ اک پاسے 418 سرچے اور دوئے پاسے استاد نصیر جٹ جی۔ ایہہ چھوٹے کلباں دا اک میچ ہونا صرف 10 توں 15 منٹ دا۔ اوس توں بعد انشاءاللہ وڈا میچ شروع ہو جانا۔ بہت شکریہ جناب چودھری نوید احمد رندھاوا صاحب۔ اک واری فیر کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ جناب دوئے پاسے بلال، جناب ساڈا بلال سانسی صاحب ولوں ساڈے لئی محبتاں، سیوا، آدر، ستکار۔ جناب دے نال جناب تے سبطین بالا، چودھری خورشید احمد سانسی صاحب، میاں کاشف ارشاد صاحب، بسم اللہ، جناب ڈیکوریشن والے تے لیاقت علی باجوہ صاحب۔ جناب چوہدری سبطین والا صاحب، 356، جناب محبتاں پریتاں، بہت شکریہ۔ چوہدری سبطین والا صاحب، والا صاحب، مینوں لگدا ساؤنڈ دی آواز جیہڑی سٹیج ول گھٹ آ رہی اے۔ والا صاحب، تہاڈے لئی شعر اک کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیے۔ والا صاحب، کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیے، وارث باہاں وچ ہونا ٹل چاہیدا۔ تے گلاں نال نئیں مترا چدھراواں ہوندیاں، ایہدے لئی پیسہ نئیں، ایہدے لئی تاں دل چاہیدا۔ چدھراواں ویرے دل منگدیاں ہوندیاں، پیسے نال چدھرا نئیں ہوندی، دل نال ہوندی اے۔ چوہدری سبطین والا صاحب، چوہدری نذیر احمد رندھاوا صاحب، محبتاں پریتاں، آدر ستکار دا بہت شکریہ۔ جناب غفار خان صاحب، جناب دے نال شبان ٹھیکیدار صاحب اور جناب جاوید خان صاحب، نثار خان صاحب، جناب عابد خان صاحب اور چوہدری شہباز سانسی، بلال سانسی، گلوبل انٹرنیٹ نام ہی کافی ہے۔ جناب چوہدری بلال سانسی صاحب، محبتاں پریتاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری بلال سانسی صاحب، تہاڈے پیار دا، محبتاں دا، پریتاں دا بہت بہت شکریہ۔ اور میاں عمران اشرف احمد گجر لئی شعر آ جی اک۔ میرا بائی آ دبئی دے وچ، جیہڑا اگلے سال شکیل جٹ کبڈی کپ دے وچ ساڈا سارا خرچہ چک رہیا اے، 20 توں 25 لکھ دا، جیہڑا میرے نال محبت کر رہیا اے۔ شکیل جٹ کبڈی کپ دا جیہڑا 10ویں مہینے 10 تاریخ نوں ہونا اے۔ جناب قاسم کھبوں، احمد گجر لئی، احمد گجر نواں لاہور فرام UAE، Dubai آ۔ گجر صاحب، کہ پہلاں چھیتی کیتے کوئی یار نئیں بنائی دا۔ گجر صاحب، پہلاں چھیتی کیتے کوئی یار نئیں بنائی دا۔ ہیلو ہائے ہو جے بہتا سر نئیں چڑھائی دا۔ تاں وچ وچالے والا کم گجرا کری دا نئیں، گل نال لائی دا جے گل پے جائی دا۔ گل نال لائی دا یا گل پے جائی دا۔ احمد گجر صاحب، ظفر خان صاحب، لائٹاں جگا دیو، اک واری فیر چھوٹا میچ کھیڈیا جان لگا اے۔ الیکٹریشن بھرا کتھے آ؟ الیکٹریشن۔ بلال الیکٹریشن آ کے لائٹاں ایہہ چلا دے، چلا دے بھرا۔ ٹھیک 11:20 دے قادرآباد اور لالا عبید اللہ، بھائی وسیم راجے دی ٹیم گراؤنڈ چ ہوئے گی انشاءاللہ۔ انشاءاللہ جیہڑا ٹائم دتا، انشاءاللہ تہاڈے سامنے وقت دی پابندی کراں گے۔ کراؤ جی کراؤ، میچ شروع کراؤ، اس توں بعد فیر۔ اک منٹ جی، اک منٹ۔ میں جنہوں جنہوں آواز ماراں گا۔ صاحب جی، ظفر خان صاحب، اگے ایدھروں ہوا آ گئی، واپس مڑ کے آئی، ایہنوں کوئی چیتا آ گیا ہن۔ آؤ جی، بسم اللہ، شبا ٹھیکیدار صاحب، میری جان۔ ظفر خان صاحب، لیاؤ پگاں۔ ظفر خان صاحب، ٹائم ہیگا، پگاں لیاؤ جی۔ ایتھے ٹھیک اے جی، ایتھے مہمان وی، ایتھے ٹھیک اے۔ او لائٹ چالو کرو جی، لائٹاں چالو کرو۔ لائٹاں جلا دے بھرا بلال الیکٹریشن، لائٹاں جلا دے، لائٹاں چالو کر دے۔ بہت شکریہ جناب چوہدری سبطین والا صاحب، 356 دی شان، ساڈے کھیڈ میدان دا بنیا شنگار۔ والا صاحب، کہ تسیں آئے او، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے۔ ہن ڈھول خوشی دے وج گئے نیں، خوشی دے بھنگڑے، خوشی دے ڈھول وجے آ 352 سراں دی دھرتی تے۔ بہت شکریہ جناب چوہدری سبطین والا صاحب، لیندے پئے چس، لیندے پئے سواد۔ جناب شہباز ٹھیکیدار صاحب، بہت شکریہ، اور شکریہ جناب چوہدری نوید احمد رندھاوا صاحب، اور جناب اوہناں دے نال نال بہت زیادہ شکریہ میاں طارق صاحب، 352 سراں والے، شکریہ جناب، ویل ڈن، زندہ باد۔ جناب عمر دراز صاحب 421 والے، چوہدری اقبال صاحب شکر گڑھیے۔ جناب عتیق شاہ گجر صاحب، ادھر آؤ۔ صدر اتفاق کبڈی کمیٹی سمندری، جناب عتیق شاہ گجر صاحب۔ نہیں، نہیں۔ آؤ جی آؤ، جناب چوہدری عتیق شاہ گجر صاحب، لالا اکرم کمبوہ صاحب، راشد مولا بھائی آؤ، نال نال لالا اکرم کمبوہ۔ کیمرے ادھر کر لیو، میاں عمران، ادھر مان سمان ہون لگے نیں۔ ایہہ لالا تنویر کمبوہ۔ لائٹ چالو کر۔ آؤ جی، ایہہ پہلاں جی آؤ جی، تے عتیق شاہ گجر صاحب نوں، ایہہ ظفر خان صاحب آؤ، ایہہ بالکل ایہہ واچاں دتیاں جان گیاں، گھڑیاں دتیاں جان گیاں۔ لالا تنویر کمبوہ صاحب، اگر آواز سنائی دے رہی، سٹیج تے آؤ۔ لالا تنویر کمبوہ صاحب، اگر آواز سنائی دے رہی اے، سٹیج تے آؤ۔ آؤ جی، بسم اللہ۔ ایہہ ساڈے چوہدری نوید احمد رندھاوا صاحب، جناب اوہناں دے نال میاں طارق صاحب۔ لو، پگاں دے نال مان سمان کیتا جائے گا جناب لالا اکرم کمبوہ صاحب، چوہدری عتیق شاہ گجر۔ ایہہ مان سمان کیتا جا رہیا جی، بسم اللہ۔ ایہہ لالا تنویر صاحب، لالیاں چوں سیانا لالا۔ ایہہ آ جاؤ تھوڑا جیہا اگے۔ ایہہ لالیاں چوں سیانا لالا جی ایہہ، اللہ جنت نصیب کرے۔ سادھو لالا دا اللہ کول آ۔ باقی شیر پنجاب لالا عبیداللہ، گھماؤ لالا سیف اللہ گھماؤ۔ ایہہ آ بالکل جی، ایہہ جے، ایہہ اکرم کمبوہ، لالا اکرم کمبوہ صاحب آؤ جی، لالا اکرم کمبوہ صاحب آؤ۔ ایہہ ریڑھ دی ہڈی دا کردار ادا کردے نیں اتفاق کبڈی کمیٹی سمندری دے وچ۔ آہ پگ بنھی جا رہی اے۔ جناب چودھری اقبال شکرگڑھ والے، شیراں دے شہر توں آئے ہوئے چودھری اقبال شکرگڑھ والے، اوہناں ولوں جناب مان سمان۔ لالا اکرم کمبوہ صاحب، کبڈی آہ دیندی اے، ارشاد گجر صاحب، کبڈی آہ پیار دیندی اے۔ ایہہ پگاں سرداریاں ہوندیاں، کہندا نا، سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم ہے شیراں جیہی، سانوں کہندے لوک پنجابی۔ جناب پیار، ایہہ محبت، ایہہ ستکار۔ جناب اوس نال نال ایہہ راشد مولا، مولا وارث تیرا ای۔ میاں طارق صاحب ولوں ایہہ پگ بنھی جا رہی اے راشد مولا دے، میاں طارق صاحب ولوں، میاں صاحب ولوں ایہہ راشد مولا دے پگ، ایہہ مان سمان، ایہہ محبت، ایہہ پیار چیتے رہو گا۔ سراں دا ایہہ ٹائم تہانوں چیتے رہو گا۔ 11 وج کے کجھ منٹاں چ پیار ہویا سیگا، نوٹ کر لیو۔ آؤ جی، سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے۔ آ جی، لالا تنویر کمبوہ، لالیاں چ سیانا لالا ایہہ، ایہہ گڈی the driver آ جی، لالیاں دی ساری گڈی ایہی چلاؤندا۔ لالا تنویر کمبوہ ساڈا وڈا ویرا۔ آ جی۔ ہاں جی، تاڑیاں مارو سارے رل کے یار۔ اتفاق کبڈی کمیٹی سمندری زندہ باد، زندہ باد۔ آہ سبھے لالا تنویر کمبوہ نوں، ایہہ جیہڑے بھرا نیں، ایہناں دے نال ہور بہت سارے بھرا جڑے نیں جو نہیں آ سکے۔ آہ بھرا پجے نیں، ایہہ ریڑھ دی ہڈی دا کردار ادا کردے نیں۔ آہ صدر آ کمیٹی دا، ایہہ نفیس گجر دا وڈا ویرا اے۔ ایہہ کہندے کبڈی دی سیوا لئی جمیا گجراں دے گھر۔ تے جی عتیق یاد گجر صاحب، آہ ظفر خان صاحب اپنے پیارے پیارے ہتھاں نال پگ بنھ رہے نیں۔ ظفر خان پٹھان ساڈا پردھان اج دے کبڈی کپ دا، ظفر خان صاحب، محبتاں، پریتاں، آدر ستکار۔ ظفر خان صاحب، ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں اوکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جینداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ آصف سرائے صاحب آؤ۔ ایہہ فضل حق گجر دا چھنڈا جیہا شاگرد اے۔ لو پگاں نال ایس سمیں کہندے مان سمان کیتا جا رہیا۔ ہاں رانا، کہ سر سٹ وڈیاں دی، گل سدا منی دی، جواک دی تے رن دی، آکڑ نہیں بھنی دی، تے پارس بے نسلے نوں یار نہیں بنائی دا، سستی لے کے کدے وی پگ نہیں بنھی دی۔ اگلا آؤ گا ساڈا سینئر کبڈی بلاڑا، کئیاں سالاں توں جیہنوں میں سکھیا، بہت کجھ سکھیا، میرا وڈا ویرا، جناب استاد قربان کوڈو جی آؤ، استاد قربان کوڈو جی آؤ۔ اور وسیم راجہ حامد میر آف کبڈی، راجہ وسیم سمندری والا، کبڈی دے عشق نال محبتاں۔ ایس سمیں راجے وسیم دے پگ بنھی جا رہی اے۔ نہیں، نہیں، میں تہاڈے کول ہی ہاں۔ چار گھڑیاں سال۔ ایہناں دا ناں کی آ؟ چودھری نعیم جنجوعہ صاحب، اوہناں دا وی ستکار کیتا جا رہیا، زندہ باد، قادر آباد والے۔ ہاں جی، نعیم جنجوعہ قادر آباد، اوہناں دا وی مان سیوا کیتی جا رہی اے۔ جناب محبتاں، پریتاں، آدر ستکار۔ اور آؤ جی، وسیم راجہ صاحب، حامد میر آف کبڈی، استاد قربان کوڈو جی آؤ۔ استاد قربان، کتھے آ استاد قربان؟ استاد قربان۔ آؤ جی، آؤ جی، استاد قربان کوڈو آئے گا، میرا وڈا ویرا۔ حامد میر آف کبڈی، راجہ وسیم، راجہ وسیم اج سرعام ہو گئے۔ راجہ وسیم دی پگ بنھی جا رہی اے۔ ایہہ پگاں نیں، ایہہ سرداریاں نیں، ایہہ پیار آ 52 سراں والیاں دا۔ ایہہ ہر سال دی ریت اے۔ کہندے نا، پگ نوں وٹا کے رکھو لاج یاری دی۔ ایہہ یاریاں دی لاج رکھنی ہوندی اے۔ آؤ جی، لیجنڈ آف کبڈی، اپنے ویلے دے وچ کبڈی دا بہت وڈا نام۔ کوچ پاکستان آرمی۔ اک منٹ جی، اک منٹ جی۔ استاد مانس آ جی گوجرانوالے والا۔ استاد مانس صاحب آؤ۔ جیہڑا دنیا بھر دا اک وڈا نام، استاد امانت صاحب آف گوجرانوالہ، لیجنڈ آف کبڈی۔ ایہہ اوہ کھڈاری اے جیہدا دیساں ودیساں چ ناں چلیا اے۔ ایہہ اوہ سمیں کبڈی کھیڈ گئے آ جد ٹچ موبائل وی نہیں سی ہوندے۔ ایہہ بٹناں والے موبائلاں تے کالاں سن کے کینیڈا جان والے۔ ایہہ استاد امانت صاحب، ایدھر آؤ جی۔ استاد امانت صاحب، ایدھر آؤ۔ استاد امانت جی کتھے نیں جی ہن؟ ٹھیک اے جی، ہن جیہڑی میں آواز مارن لگا، خوش آمد نہیں، ایہہ پیار دی آواز ہونی چاہیدی اے۔ ایہہ اوس بندے نوں میں آواز مارن لگا جیہنوں تقریباً کوئی 25-30 سال ہو گئے کبڈی دے وچ، اور بہت سارے سپر سٹار تیار کر کے پاکستان دی کبڈی چ جھولی چ پائے نیں، اکیڈمی چلائی اے، لمے سمیں توں کلب چلایا اے، اپنے ناں دا، اپنے پنڈ دا دنیا بھر وچ نام اچا کیتا اے۔ 2026 دا چیمپیئن کوچ، کوچ پاکستان آرمی، استاد نصیر جٹ، شیرا قادرآبادی۔ تاڑیاں مارو ایمانداری نال سارے رل کے ذرا، سارے رل کے تاڑیاں مارو۔ استاد نصیر جٹ، شیرا قادرآبادیا، اج ساڈے گوجرے دی کبڈی دی پگ، گوجرے دی کبڈی دا سہرا، ساڈے پنجاب دا سلگ سپوت تاں شیرا قادرآبادیا، گل چ ہار پھلاں دا تاں سر، ایہہ گھرے فوٹو چل گئی، لڑائی پے جانی ہار والی۔ فیصل شیخ صاحب آؤ، فیصل شیخ صاحب آؤ، ٹھیکیدار شہباز صاحب وی آؤ۔ شہباز ٹھیکیدار، متراں دا متر، یاراں دا یار۔ مینوں پتا ٹھیکیدارا تینوں کیویں جگانا اے۔ ایدھر آؤ جی۔ تاڑیاں مارو جی۔ یار جیہنے شیرے لئی تاڑی نہیں نا ماری ہیگی، اوہنے کدے کبڈی ویکھی نہیں ہیگی۔ تاڑی مارو۔ اج فیصل شیخ وی آئے، شہباز ٹھیکیدار صاحب۔ ایدھر جی کھلوو، کھلوو، تہاڈے سر وی بھارے کریے تھوڑے جیہے۔ استاد قربان کھوڈو۔ لو، اس سمیں پگاں دے نال ستکار کیتا جا رہیا۔ اتفاق کبڈی کمیٹی سمندری دے سہرے سہرا جاندا۔ جناب ظفر خان صاحب اوہناں ولوں پیار سانجھا کیتا جا رہیا۔ زندہ باد۔ ہاں جی جناب، ایہہ جناب فیصل شیخ صاحب دے نال محبتاں پریتاں، فیصل شیخ، عرفان شیخ اور جناب ساڈا شہباز ٹھیکیدار، ہاں، کنڈیاں مچھاں والا، کہ مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے۔ راشد مولے دیاں وی مچھاں کنڈیاں ای نیں۔ راشد مولا کہندے، اکھ چ لالی، مچھ نوں وٹ، متھے غیرت چمکے۔ ہاں، وی کینو جناب چوہدری عمر دراز صاحب، جناب پگ بنھ رہی اے جی شہباز ٹھیکیدار دے۔ جناب چوہدری عمر دراز صاحب، شہباز ٹھیکیدار دے پگ بنھی جا رہی اے۔ ایہہ وی ظفر خان نال بھراواں ورگی یاری اے شہباز ٹھیکیدار دی وی۔ سو welcome, ساتھ اس ویلے۔ یار جنہوں ظفر خان دا پیار چنگا لگیا، مہمان نوازی چنگی لگی، اک واری تاڑیاں مارو سارے رل کے یار۔ استاد امانت جی آ گئے جی۔ بابا نیازی۔ ہاں، آ جے استاد امانت اے، ایہہ دنیا دا رستم ہویا، دنیا دا وڈا مل ہویا۔ ایہہ دنیا دے وچ اک وڈا ناں چلیا۔ 1988 دے وچ ایہہ یو کے کھیڈیا سی، پاکستان ٹیم دی نمائندگی کیتی۔ ملک مشتاق ورگے کھڈاری جد گئے سیگے۔ آہ امانت آ، ایہہ گوجرانوالے والا، ایہہ پہلواناں دے شہر والا۔ اک واری تاڑیاں مار دیو، اک واری استاد امانت لئی وی۔ وڈیاں دا ستکار کرنا چاہیدا اے۔ ایہہ وڈے آ ساڈے کبڈی دا، ایہہ کبڈی دا سہرا اے، ایہہ کبڈی دی جڑ نیں۔ ایہہ آپ گانہہ توں ہن شاخاں پھٹیاں نیں، ایہہ اصل کبڈی دیاں جڑاں نیں۔ ایہہ آ استاد امانت گوجرانوالے والا۔ بابا نیازی جی آؤ، بابا نیازی۔ بابا نیازی، ہاں۔ میں نیازی دا ٹوبے والا زور نہیں بھلدا ہیگا، جیہڑا تحصیل چیمپئن شپ جتو ٹوبے سٹیڈیم چ ماریا سیگا۔ بابا نیازی، فیصل شیخ صاحب، جناب ساڈا شہباز ٹھیکیدار۔ متراں نوں بولنے دی لوڑ کوئی نہیں، متراں دے ریکارڈ بولدے۔ جناب، ایہہ فیصل شیخ صاحب ولوں محبتاں پریتاں، باقی شہباز نال تے میں ٹکر لینا۔ آؤ جی، استاد کی دینا؟ ایہہ آ جے بابا نیاز، نا بابا ویسے ہے تاں ینگ اے، بابا تاں کہندے کبڈی نوں بہت چنگی طرح سمجھدا اے۔ بابے نیازی دے وی پگ بنھی جا رہی اے جی، ظفر خان پٹھان ولوں۔ بابا جی ایدھر آؤ، نیازی صاحب ایدھر آؤ۔ ایہہ تاں سیرے دے نال ہر دھپ چھاں چ کھڑا ہون والا بابا نیازی۔ ویرے تاڑیاں تاں مارو یار، ایڈیاں پگاں بنھیاں نیں، تاڑیاں دی کیہڑی جھنڈ سٹدے آ، تاڑیاں مارو سارے رل کے۔ جناب ایس ویلے بابے نیازی دے وی ایہہ پگ نال ستکار۔ عابد خان صاحب اکھاڑے والے آؤ جی، عابد خان صاحب اکھاڑے والے، عابد خان صاحب اکھاڑے۔ چھوٹا میچ تے شروع کراؤ بھائی جا کے، بھائی راشد، بھائی راشد، بھائی آصف سرویا جی، لالا اکرم صاحب، چھوٹا میچ شروع کرائیو۔ چوہدری نوید احمد رندھاوا، سدا بہار مہمانِ گرامی، چوہدری نوید احمد رندھاوا صاحب۔ آؤ جی، چوہدری نوید احمد رندھاوا صاحب، جناب اوہناں دے پگ ستکار کیتا جاؤگا۔ بابا نیازی جی، محبتاں، میری جان، لو you all. لو جی۔ تے ظفر خان پٹھان ولوں نوید احمد رندھاوا صاحب دی پگ بنھی جا رہی اے۔ ظفر خان پٹھان ولوں نوید احمد رندھاوا صاحب دے وی پگ نال ستکار کیتا جا رہیا اے۔ عتیق شاہد گجر جی، مبارکاں۔ عتیق شاہد گجر صاحب، کمیٹی۔ ایہہ گوجرا یاد رکھنا اے۔ ایہہ جیویں تسیں کبڈی والے او دلاں چ وسدے او، گوجرا وی دلاں چ وسدا اے۔ ایہہ راشد مولا اے، ایہہ پاکستان آرمی دا اک وڈا ناں اے۔ ایہہ جگرانواں والا ساڈا بھرا اے، ایہدا بہت دین آ کھیڈ کبڈی نوں، راشد مولا بھرا دا وی۔ سو میاں، ہاں، میاں رحمان دے والد محترم میاں طارق صاحب دے وی ظفر خان پٹھان ولوں پگ بنھی جا رہی اے۔ میاں طارق صاحب، اللہ پاک تہاڈی وی جناب زندگی کرے اور ظفر خان پٹھان نال یاریاں سلامت رکھے۔ اور میچ چھوٹا شروع کرا دئیے، چھوٹا میچ ہن شروع کرا دئیے۔ حامد میر جی، ایہہ ٹائم we note ویکھ لیو، تاں شیرا جی ٹائم we ویکھ لیو اپنا۔ لو ایس سمیں میچ ہون جا رہیا شروع۔ اک پاسے 418 سرجے اور دوسرے پاسے 354 قادر آباد۔ احمد کتھے؟ احمد خان اپنے باپو جی دے نال رابطہ کرے۔ احمد خان، احمد خان آئے جی ایتھے سٹیج دے لاگے۔ آؤ۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ عرسِ مبارک بابا فیض المعروف ٹبی والی سرکار، چک نمبر 483، گابے پکا کھوہ، جو 20-21 تریخ 2026، ہفتہ اتوار شامی 5 وجے لگن گیاں رونقاں۔ راشد مولا ستیال، رانا سہیل صاحب، اتفاق کبڈی کمیٹی دے اٹھ کلب ہون گے انشاءاللہ۔ چک نمبر 483 گابے پکا کھوہ، 20-21 تریخ 2026۔ سو راشد مولے دے پنڈ، دنیا دے کہندے آ پرسدھ پنڈ دے وچ ناں گنیا جاندا اے۔ راشد مولا دا پنڈ پکا کھوہ 483۔ سو انشاءاللہ۔ اوہ لگ گیا جی کہندے قادر آبادی سپاں والا استاد نصیر جٹ جی اور نیازی بابا نعیم جنجوعہ صاحب، اوہناں دے پنڈ والا منڈا ایس سمیں قادر آبادی سپاں والا۔ پوائنٹ ہو گیا سپاں والے دا۔ لا تکڑا جپھا پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ استاد نصیر جٹ جی اوہناں دے کلب دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے آ گیا منڈا فیر ایس سمیں کھیڈ میدان دے وچ پولے پولے بب دھردا ہویا 354 قادر آباد ولوں۔ یار آہ سٹیج دے اگے بندے بہہ جاؤ یار، مہربانی تھلے بہہ جاؤ۔ آہ تھلے بہہ جاؤ، سارے بھرا تھلے بہہ جاؤ، مہربانی۔ آہ ساڈے مہمان خصوصی بیٹھے ہوئے، مہربانی بندے سارے تھلے بہہ جاؤ۔ کبڈی دے بارے تے منڈا فیر ودھدا ہویا ایس سمیں کھیڈ میدان دے وچ کہ کر کے یاد خدا نوں ریڈر دیندے متھا ٹیک، جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی لواوے ریڈر دی بریک، جتھے ریڈاں پیندیاں پیندے دھرتی دے وچ شیک، ننگے پنڈے چمکن منڈیاں دے، ساری دنیا رہی جے ویکھ، کپ تاں اوہنے آخر جتنا جیہدے جت لکھی وچ لیکھ۔ چوہدری نوید احمد رندھاوا صاحب لیندے پئے چس۔ میاں طارق صاحب دیکھنا ذرا، دوئے پاسے فیر پے گیا لپیٹا۔ آہ دے چوہدری اقبال شکر گڑھیا ویہندا پیا۔ ایس سمیں کہندے چس، آؤ سواد، وج گئی آ قینچی۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ چوہدری سبطین والا صاحب 356 والے اپنے یاراں بیلیاں دے ہمراہ لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے ٹیم آ گئی کھیڈ میدان دے وچ 533 سٹی سمندری، شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ کبڈی کلب۔ ایس سمیں فائنل واسطے ٹیم آ گئی۔ ہاں جی، حامد میر آف کبڈی، وسیم راجہ کوچ، جناب 533 سٹی سمندری کبڈی کلب the coach وی ٹیم لے گراؤنڈ چ انٹر ہو گیا جی۔ لالا عبیداللہ کمبوہ، سو اوہدے ببر شیر وسیم راجے دے کھڈاری گراؤنڈ چ آ گیا اے۔ قادر آباد۔ آ جاؤ جی جلدی جلدی۔ جناب چوہدری سلطان فالا صاحب 356، چوہدری بلال احمد سانسی، جناب گلوبل انٹرنیٹ والے، جناب محبتاں پریتاں آدر ستکار جناب چوہدری خورشید احمد سانسی صاحب، جناب مصطفیٰ خان چیئرمین صاحب، جناب دے مرامیاں طارق صاحب، جناب ساڈے چوہدری اقبال صاحب شکرگڑھ والے شیراں دے شہر توں، نال نال ساڈے کہندے آ جناب ساڈے سٹیج اتے چوہدری نوید احمد رندھاوا صاحب موجود نیں۔ جناب محبتاں پریتاں دا بہت شکریہ۔ میاں طارق صاحب، تہاڈے پیار دا ستکار دا بہت بہت شکریہ۔ ایدھر کبڈی فیر 318، 418 پنڈ والا منڈا اک کردا ہویا اور دوئے پاسے قادر آباد کہ جتھے سونا گھڑیا جاندا اے، اوتھے کینکریاں تاں ڈگدیاں ہوندیاں۔ ایہہ قادر آباد چ ہمیشہ ہیرے گھڑے گئے آ، ایہہ سونا گھڑیا گیا اے، ایہہ چھوٹیاں کینکریاں کھیڈ رہیاں۔ آؤ ویکھ چھڈ کے فیر پھڑیا اور کیتا پوائنٹ اپنے کلب دے کھاتے، تگڑے پوائنٹ تے کیتا وادھا۔ بہت شکریہ جناب چوہدری اقبال صاحب شکرگڑھیے، لیندے پئے چس، لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے منڈا فیر قادر آباد کبڈی کلب ولوں۔ ظفر خان صاحب ایدھر آؤ، سکربان کوڈو جی آؤ، سکربان کوڈو جی، 1.5 گھنٹہ میریاں واجاں تہاڈے تک نہیں گئیاں ہیگیاں۔ آؤ جی، ظفر خان پٹھان صاحب کتھے نیں؟ بھائی ظفر، تشیرا جی، آیو۔ تشیرا جی۔ ظفر خان پٹھان صاحب ایدھر آؤ، ظفر خان صاحب۔ آؤندے، ٹھہر گئے ہوندے۔ لو ایدھرلے پاسے فیر سپاں والا۔ آئے ہائے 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 ہائے۔ دیکھ یارا قادر آبادی سپاں والا، استاد نصیر جٹ دا آؤن والے سمیں دے وچ بلے بلے کراؤن والا کبڈی کھلاڑی۔ آئی سپاں والا، سپاں والا۔ پوائنٹ سپاں والے دا ہویا۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جاپھی دا۔ اور دوئے پاسے وی ایس سمیں لگدے ہوئے زور۔ آصف صاحب ساڈے اج دے آفیشلاں دا اشارہ۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ پوائنٹ قادر آباد کبڈی کلب دے حصے جڑدا ہویا۔ اور جناب چوہدری سبطین والا صاحب لیندے پئے چس، چوہدری نوید عمر رندھاوا صاحب، میاں طارق صاحب دیکھنا ذرا۔ ایدھرلے پاسے منڈا فیر 418 سرجے ولوں بولدا ہویا دھاوا۔ موہرے چار منھے پرمنھے جاپھی۔ آؤ دیکھ لگدے ہوئے زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان وچ آؤ پتے لگدے نیں جاناں دے۔ ایس سمیں دیکھ ذرا زور لگدے ہوئے، لک دوالے منڈا کردا ہویا باہواں۔ آؤ پوائنٹ ہو گیا جاپھی دا، پٹاں اتے ماردا ہویا تھاپیاں۔ جناب چوہدری سلطان والا صاحب 356 والے، جناب چوہدری بلال سانسی صاحب، چوہدری خورشید احمد سانسی صاحب، جنے متر آئے آ جناب، محبتاں پریتاں ستکار دا بہت شکریہ۔ ایدھر دیکھ ذرا، آؤ دیکھ منڈا قادر آباد والا فیر پاؤگا دھاوا، 418 سرجا، تد ندیم دے چھندے، آؤ لگا منڈا ٹٹ کے نکلیا باہر۔ پوائنٹ ایس سمیں قادر آباد کبڈی کلب دے کھاتے منڈا کردا ہویا وادھا۔ دوئے پاسے منڈا آ گیا فیر 18 والا، اگے قادر آباد دے چار کھڑے نیں، چارے تیار کھڑے نیں۔ جناب چوہدری بلال احمد سانسی صاحب، چوہدری شہباز سانسی، چوہدری سریار سانسی، چوہدری عابد سانسی، جناب چوہدری عابد سانسی ہوری، چوہدری شہباز سانسی ہوری۔ آج دیکھ رہا سانسی برادران ہمیشہ دی طرح دھرتی دا نام اچا کردے آ، سیوا کردے آ۔ ایدھر دیکھ رہا چوہدری شہباز سانسی صاحب اک ہور اعمال نامہ لے کے ساڈے تک پہنچ گئے نیں۔ آ منڈے نے فیر تگڑا جیہا پھلا تا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ اور شکریہ جناب میاں طارق صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، 1000 روپیہ کمنٹری باکس دے وچ پہنچدا کیتا، ویل ڈن، زندہ باد میاں طارق صاحب۔ اور جناب بہت شکریہ چوہدری نوید عمر رندھاوا صاحب، اور جناب چوہدری سبطین والا صاحب، اور جناب مولانا حسن ہاشمی صاحب لیندے پئے چس، لیندے پئے سواد۔ اودھرلے پاسے زور لگدے ہوئے، پوائنٹ کیہدے حصے؟ پوائنٹ ہو گیا کبڈر دا۔ فیصل شیخ صاحب سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ ودھیا ٹکر چلدی ہوئی 418 بمقابلہ قادر آباد دے وچکار۔ اس توں بعد انشاءاللہ وڈا فائنل کھیڈیا جانا۔ ہاں جی جناب، تشریف لے کے آئے جناب، انشاءاللہ، ایم این اے گوجرہ چوہدری خالد جاوید وڑائچ صاحب، جناب میاں طارق محمود صاحب شاہپور بھٹھے والے، ایڈووکیٹ طارق مرزا صاحب، چوہدری حماس علی وڑائچ صاحب، میاں عامر، جناب شکری نمبردار، جناب بہت جی شکریہ۔ اوہناں دے نال ایڈووکیٹ سلمان عارف صاحب، شیخ فیصل صاحب تشریف لے کے آ رہے نیں جناب۔ ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب دوئے پاسے جناب چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ دے پردھان، چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، میاں نوید فرنیچر والے، چوہدری شہباز سانسی، چوہدری عابد سانسی صاحب تشریف لے کے آ رہے ہیں۔ اور تے چل رہیا چھوٹا میچ، اس توں بعد سپر فائنل ہوؤگا قادر آباد بمقابلہ لالا عبید اللہ کمبوہ کبڈی کلب سٹی سمندری تاں گوجرے دی ٹیماں دے وچالے ہوؤگا فائنل میچ۔ تشریف لے کے آئے ساڈے اگلے مہمان گرامی تھوڑے سمیں توں بعد۔ ایدھر دیکھ رہا کہ سلطان پھالا صاحب، ٹھٹھ بابو کبڈی دا پورا۔ چوہدری سبطین بالا صاحب کہ اوہنوں کوئی منہ نہیں لاندا، بالا صاحب اوہنوں کوئی منہ نہیں لاندا۔ سچی گل جو کہندا، بندے دی اوقات دسدا اے، سورج چڑھدا لہندا، تاں پارس بندہ بندا نہیں۔ تے گل ایہہ چیتے رکھیں، رب بنن چ شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ پارس بندہ بندا نہیں، تے گل ایہہ چیتے رکھیں، رب بنن چ شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ ہمیشہ اپنی میں وچ ہونی چاہیدی اے، میں نہیں ہونی چاہیدی۔ لیکن کہندے آ کہ ستکار کرنا چاہیدا اے، وڈیاں دا ادب، ماپیاں دی سیوا دا پیار کرنا چاہیدا اے۔ ایدھر کبڈی جیہڑی چل رہی اے کہ دیوے پیار تے پریت دا درس جیہڑا، اس کھیڈ نوں آکھدے ہن کوڈی، اس کھیڈ نوں آکھدے ہن کوڈی کہ شابا شابا نی کبڈی اے، بلے بلے نی کبڈی اے، شابا شابا نی کبڈی اے، سدا جگ اتے رہن چڑھائیاں تیریاں، ایہی رب سوہنے اگے نیں دعاواں میریاں، ایہی رب سوہنے اگے نیں دعاواں میریاں۔ ایہہ ماپیاں دے بلی پت۔ ایدھر فیر منڈا قادرآباد والا، پر کہندا نہیں، پوائنٹ ہو گیا جی 418 دے کھاتے۔ لو، 418 دے کھاتے۔ کبڈر دے کھاتے جڑیا۔ اور زندہ باد جناب چوہدری سبطین والا صاحب، تہاڈے واسطے سپیشل کہ تیرے ہتھ نال جدن دا ہتھ لگیا، دوہری پیار دی چس ہو گئی اے۔ او مندی پتل دی ودھ گئی سونے توں، تیرے نال جو مس ہو گئی اے۔ اساں عاقب حسن شناس آسے تائیں جند بے بس ہو گئی اے۔ او بالا صاحب، سوہنے بہوں بہوں ویکھے دنیا تے، پر تیتھے آن کے بس ہو گئی اے۔ بہت شکریہ جناب چوہدری سبطین والا صاحب، لیندے پئے چس، لیندے پئے سواد 356 والے ساڈے متر۔ ایدھرلے پاسے قادرآباد اور سرجے دے وچکار چلدی ہوئی ٹکر۔ آہ دیکھ دوئے پاسے منڈا ڈک پاؤن والی گل کردا ہویا، استاد نصیر جٹ دا ببر شیر شاگرد اور سپاں والے دا ساتھی کھلاڑی۔ آہ دیکھ ڈھاہ کے اتے بہندا ہویا، پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ 354 قادرآباد کبڈی کلب دے حصے جڑدا ہویا۔ ایس سمیں چلدا ہویا تگڑا کبڈی کپ، ایس سمیں جناب اتفاق کبڈی کمیٹی سمندری دے بینر ہیٹھ ایس سمیں لگیاں ہوئیاں رونقاں۔ دھرتی 352 سراں دی، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ۔ اور دوئے پاسے وی ایس سمیں منڈا پوائنٹ the وادھا کر گیا۔ درشکاں دا وڈا اکٹھ، وڈی گنتی ایس سمیں سراں دی دھرتی تے لیندے ہوئے چس، لیندے ہوئے متر سواد کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے آیا منڈا استاد ندیم، پاکستان آرمی والے دا شاگرد، استاد وسیم صاحب 418 والے، اوہناں دا ببر شیر شاگرد۔ دیکھدے آں وی کیہدے نال ٹکر ہوندی آ۔ اوہ دیکھ پوائنٹ، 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 دھکے وجدے ہوئے، پوائنٹ جاپھی دا۔ بھائی سلیم، ایدھر تھوڑا تھلے بہہ جاؤ یار۔ ہیلو، تے بھرا پانی پی کے نا تھلے بہہ جانا۔ او ہیلو، او نیشا بھومی، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ آؤ جی آؤ، ایس بعد قادرآباد کبڈی کلب آؤ جی، قادرآباد کبڈی کلب آؤ۔ اوہ دیکھ ذرا، اودھر وی جپھا تاں اودھر وی جپھا۔ جے اوہناں دی بندوق ککا پاڑدی آ بلیے، تاں ساڈی کیہڑی مچھراں نوں ماردی آ بلیے، تاں ساڈی کیہڑی مچھراں نوں ماردی بلیے۔ جناب ساڈے اگلے جیہڑے مہمانِ گرامی اے، بہت جلد کہندے تشریف لے کے آ رہے نیں۔ ایس سمیں جناب ساڈا ویرا شہبار خان آسٹریلیا توں لائیو دیکھ رہیا اے۔ اپنے باپو جی دیاں محنتاں دے رنگ۔ سو ظفر خان پٹھان والا کبڈی کپ آسٹریلیا توں بہہ کے شہبار خان کہندے آ لائیو چس لے رہیا اے۔ شہری خان دا ویرا، احمد خان دا بھائی۔ سو دوئے پاسے کہندے آ میاں طارق شاہپور والے وی کہہ رہے آ رہے آ۔ جناب چوہدری بلال سانسی، چوہدری عابد سانسی، چوہدری شہباز سانسی، میاں نوید صاحب، جناب اوہناں دے نال نعیم جنجوعہ صاحب، عدنان جنجوعہ صاحب، جناب ارسلان جنجوعہ، ابوبکر خان آسٹریلیا، جناب اوہناں دے نال جناب میرے جنے ستکار جوگ بھائی اج جڑے آ، جناب زنیر سانسی صاحب، عابد خان صاحب، سلیم کالو صاحب، قمر خان صاحب، ابوبکر خان، احمد پٹھان، شہبار خان آسٹریلیا، تے نوید احمد رتاوا، جناب اوہناں دے نال نال میاں رحمان آف سعودیہ، میاں طارق صاحب 352، جناب خان ڈھلوں صاحب، فرحان ڈھلوں صاحب، ریاض احمد ڈھلوں صاحب، حاجی اصغر خان صاحب لاہور، عتیق خان لاہور۔ اودھر آؤ جی، قادرآباد کبڈی کلب آ گیا۔ شکیل ٹوکا کہندا دوری جھاتیاں پے جاندیاں۔ ایہہ بالیاں دے پت کہندے آ چڑھائی آ، ایہہ دنیا دا پرسدھ بن رہیا اے۔ پاکستان دے وچ وڈیاں کلباں دے وچ، وڈیاں کپاں دے وچ مانگا بالے دی۔ رب چڑھدی کلا وچ رکھے۔ شکیل بالا میرا بھائی کجلیا پنڈ آ، نویں لاہور دی کُکھ چ وسدا اے۔ ایہہ راجے زہیب ہوراں دا ایہہ تیار کیتا ہویا شانی گھوڑے دا استاد کہندے آ شکیل بالا۔ دوئے پاسے بائی جی میچ آپاں شروع کراواں گے۔ مہمان وی کہندے آ ظفر خان صاحب ضرور بلا لئیے آپاں۔ ہن جیہڑے مہمان ساڈے آ رہے آ، ضرور بلا لئیے کہ سماں بہت تھوڑا اے، فائنل میچ آ۔ سو ساڈے مہمان وی تشریف لے کے آ رہے نیں۔ اور ایدھر نومی کمبوہ بجنی کبڈی کپ ہووے یا اوپن میچ ہووے، ایہہ بہت زہریلا جاپھی اے۔ ایہہ کمبوواں دا پت نومی، ایہہ سمندری دی دھرتی دا پرسدھ کھڈاری اے۔ دوویں پاسے بائی ایہہ آپاں اک اک کوچ، باقی بھرا باہر نوں آ جاواں گے۔ اک اک کوچ، باقی بھرا باہر نوں آ جاواں گے، میچ شروع کرا دئیے۔ ہاں، ایس سمیں باہلا تکڑا فائنل مقابلہ ہون جا رہیا شروع۔ زندہ باد لیندے پئے، چس لیندے پئے، سواد کھیڈ کبڈی دا۔ ساڈے اج دے مکھ، اج دے پردھان جناب چودھری سبطین والا صاحب 356 والے اپنے یاراں بیلیاں دے ہمراہ چس سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دی۔ 352 سراں بابا نتھو شاہ سرکار کبڈی کپ دے اج دے چیف گیسٹ، بہت شکریہ جناب چودھری سبطین والا صاحب، جناب چودھری نوید احمد رندھاوا صاحب، میاں طارق صاحب، چودھری اقبال صاحب شکرگڑھیے، چودھری عمر دراز صاحب، بہت شکریہ۔ اور جناب ساڈے سانسی برادران جناب چودھری بلال سانسی صاحب، عابد سانسی صاحب، شہباز سانسی صاحب، زنیر سانسی صاحب، ہمیشہ ہی اس کھیڈ کبڈی دے نال، اس میلے دے نال پیار سانجھے کردے آ۔ اور تھوڑے سمیں دے بعد ساڈے چیف گیسٹ جناب چودھری خالد وڑائچ صاحب، ساڈے شہر گوجرے دی سیاسی و سماجی شخصیت، ساڈے کھیڈ میدان دا ہوئے گی شکار۔ اور بہت زیادہ شکریہ جناب شوار خان صاحب، بگ پروموٹر جناب شوار خان صاحب، حال مقیم آسٹریلیا، اور جناب ابوبکر خان صاحب، حال مقیم آسٹریلیا۔ اوہناں متراں نوں وی وڈے تعاون اس کھیڈ میلے دے نال۔ سراں دی دھرتی تے سجیا پھبیا ہویا میلہ تے میگیاں نال کدوں بھلوان رجدے، تاں مترو جہازاں نوں نہ روڑے وجدے، تے کدے نہ پڑھاکو مورے اڑے ڈگری، تاں چوراں مورے اڑدے نہ جندے سوہنیا۔ ماواں دی جو چھاتی وچوں ملدی دلیری، اوہ پیکٹاں دے ددھ کتھے دیندے سوہنیا۔ کہ اک نے جپھا لاؤنا، اک نے ریڈ پاؤنی، اک نے کارڈ سی میری کڈھی۔ پنجاب دے وچ میں جنم لیا، میرا رکھتا ناں کبڈی، اور روڑیاں رپڑاں چ ہی میں دن کڈھ لئے۔ ہن سٹیڈیم دے وچ آ گئی، ایہناں پنجابیاں نے میری بانہہ پھڑ لئی، میں دنیا دے وچ چھا گئی۔ ہن میرا چاء چکیا نہیں جاندا تے میں اندروں اندری ہساں۔ کھلاڑیاں دے لئی لوکو وے میں جہاز بنا تے بساں۔ امریک کھوسیا وے میں باہرے نیارے کر تے میں جیہدے ول کھلوئی، وے لوکو میں ہیرا بن گئی، ہن کوڈی نہ آکھیو کوئی۔ کہ مل پیندا وے کبڈی دا، اج ہر کوئی زور ازماندا اے۔ کوئی بالے کڈھدا لوہے دے، کوئی زور پٹاں دا لاندا اے، کوئی بھج پوڑیاں چڑھدا اے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی رسا پا کے ٹاہلی نوں پھرتی نال اتے چڑھ جاندے۔ ایہہ پتر شیر پنجاب دے، جرأتاں نال ہے جھنڈے گڈ جاندے۔ ایہہ پتر شیر پنجاب دے، جرأتاں نال ہے جھنڈے گڈ جاندے۔ اج جرأتاں نال جھنڈے گڈے جان گے۔ فائنل مقابلہ اتفاق کبڈی کمیٹی سمندری دے زیر اہتمام سجا میلہ، 352 سراں دی دھرتی۔ اور مبارکباد پیش کردے ہاں جناب چوہدری عتیق شاد گجر، اوہناں دیاں ایہہ پیار پریتاں اس کھیڈ میلے دے نال۔ فائنل مقابلہ، اک پاسے 354 قادر آباد اور دوئے پاسے شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ کبڈی کلب 533 سٹی سمندری۔ ہیلو بائی جی، ہن میچ آپاں شروع کرا دئیے۔ سرویا صاحب، ایہہ صدر صاحب، میچ آپاں ہن شروع کرا دئیے، میچ جلدی جلدی شروع کرا دئیے۔ ایہہ تہانوں میں دساں کہ ٹیماں دوویں آ برابر دیاں، جت ہار دا فیصلہ سماں دسوگا۔ ایہہ محنتاں دے مل کیہڑے پاسے جاندے آ۔ کہندا، کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں۔ ایہہ پہلے دوئے نمبر دا کہندے فیصلہ، ایہہ جیتو کپ بابا نتھو والا، ایہہ کیہڑی ٹیم اپنے گھرے لے کے جاندی ہے؟ ایہہ سمندری لے جاندی ہے یا گوجرے چ رہوگی ٹرافی وڈی، ایہہ سماں دسوگا۔ ایہہ گوجرا ایہہ اپنی ہک چ دیوا بالدا ہے یا سمندری چانن کردی ہے، ایہہ سماں دسوگا۔ تھوڑے سمیں توں بعد فائنل میچ جیہڑا ایہہ شروع ہون لگا ہے۔ ایہہ تشریف لے کے آ رہے نیں میرے اج دے مہمان گرامی۔ ایہہ بھائی جی، کرسیاں ایتھوں، ایتھے بندے کھڑدے آ۔ اعلان کر بھئی اساں میچ شروع نہیں ہون دینا جنا تک آہ بندے سرے نہ لگے۔ یار، ساڈے مہماناں نوں دسن کوئی نہیں۔ یار، بینتی آ، سیانے بیانے بندے آ، تہانوں اگے وی دسیا کہ جیب کترا پھر رہیا ہے۔ سٹیج والے پاسے زیادہ نظر آؤندی جے۔ ایس لائن توں بائی جی پچھے ہو جاؤ۔ اودھروں تھوڑا پچھے ہو جاؤ، مہربانی۔ تھوڑا جیہا بالکل ایں وی جی بنا دیو، نظر آؤ ساریاں نوں۔ ساریاں نوں نظر آؤنا۔ مہمان جیہڑے نیں بہت دوروں کاہلے آئے نیں، شکر کڑھائے نیں، تھکاوٹ لتھی نہیں ہونی، لیکن میچ ویکھن گے تھکاوٹ لتھے گی۔ لیکن جے اگر عوام پراں ہوئی تاں، عوام پراں ہوئی تاں فیر میچ آپاں ضرور شروع کراواں گے۔ لو جی، تشریف لے کے آئے ساڈے مہمانِ گرامی جناب مہرا خان، میرا شہزادہ ویرا جناب، بہت محبتاں، پریتاں، آدر ستکار۔ دوئے پاسے ایس سمیں عرفان شیخ، عرفان شیخ گوجرے دے وچ، ٹوبھے دے وچ منگ اے، رولے چلدے آ شیخ دے، رولے چلدے آ شیخ دے۔ شیخا، رب چڑھدی کلا وچ رکھے۔ ایہدا باپو جی مرحوم جناب یعقوب شیخ صاحب کہندے آ کہ اوہناں نے اپنے ہتھیں پھڑ کے گراؤنڈے واریا تے باپو جی دا سپنا پورا کرن لئی کہندا میں دن رات اک کرنا اور باپو جی دا شوق جیہڑا اے، ایہہ زندہ رکھنا اے۔ ایہہ وڈیاں دا دین ہوندا اے۔ رب سب دے ماں پیو نوں سلامت رکھے۔ کہندے نیں ماں لئی دو لائناں آپاں ضرور پڑھ لئیے کہ روندیاں ویکھ شریک وی بوہے ڈھوہ لیندے نیں، ماواں باجھوں کاں وی ٹکڑے کھوہ لیندے نیں، تے ماواں والیاں تھاواں نہ کوئی لے لیندا، اتوں اتوں ہر کوئی پترا کہہ لیندا، تے ندی نیناں چوں ہنجواں دی فیر وگدی اے، ماواں باجھوں دنیا سنی لگدی اے۔ اک ماں دا دل ہی پت دی اوکھڑ جھر سکدا، ماں وانگ کون معاف کر سکدا؟ تاہیوں سب نے رب آکھیا ماواں نوں، لبھ نہ سکے کوئی بزاروں چھاواں نوں۔ تے گھر وچ بیٹھے رب نوں کدے رسائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ۔ تے رب سوہنے نے رکھ دتے نیں اک شے دے دو ناں، عرشاں اتے جنت تے جگ اتے ماں، عرشاں اتے جنت تے جگ اتے ماں۔ جیہڑا بندہ اپنی ماں نوں پیار کردا، اک واری تاڑی مارو کہ کنے کو کبڈی نوں پیار کر، ساری تاڑی مارو۔ والا صاحب۔ ایدھرلے پاسے آ بائی موٹر سائیکل، جیہڑے بندے دا وی اے موٹر سائیکل پرے کر لوے۔ لاک لگیا؟ چلو فیر کر دیو پرے جے نہیں۔ لو فائنل مقابلہ، فائنل ٹکر، 354 قادرآباد، استاد نصیر جٹ، قادرآباد دی دھرتی کہندے پوری دنیا دے وچ مشہور کیتی آ۔ اور دوسرے پاسے شیر پنجاب لالہ عبیداللہ کمبوہ، دنیا بھر دے وچ وڈا ناں، اوہناں دے چنڈے ہوئے شاگرد بلے بلے کران گے۔ پہلی کبڈی ایس سمیں شیر ببر کہ ہتھ جوڑ متھا ٹیک پہلی ریڈ پائی ہووے، لگدا اوہ جپھا تاڑی لوکاں دی وجائی ہووے۔ پہلا پوائنٹ لے کے جدوں آن ہنڈھیاں تے کھڑدا، فیر دل گبھرو دا اڑ جڑ جو کردا۔ کہندے شکیل ٹوکا ایس سمیں بدھیا ہویا کھیڈ میدان دے وچ۔ موہرے ایس سمیں کہندے شہادے رینچ ورگے کبڈی کھلاڑی، عادل سندھو ورگے۔ پوائنٹ کبڈر دا۔ لو جی، 60 پوائنٹاں دی کبڈی تے پہلا 1.5 ایہہ قادرآباد دے کھاتے جڑ گیا۔ پہلا 1.5 پوائنٹ قادرآباد دے کھاتے۔ میرا ویرا سکندر پھالا فرام گوجرا، ہمیں صاحب، ساری سنگت دا بہت شکریہ۔ ست بسم اللہ والا صاحب، محبتاں، پریتاں، آدر ستکار، لو you all. جناب ہمیں صاحب، سکندر پھالا فرام گوجرا، جناب ست بسم اللہ جی۔ دوئے پاسے آ گئے منڈا سمیں زیبی بول آتا، شیر پنجاب لالہ عبیداللہ کبڈی اکیڈمی ولوں، وسیم راجے دے کلب ولوں بولدا آتا ہویا سمیں زیبی سمندری والا۔ آؤ لگے وچالے نکل گئے باہر۔ ایس سمیں دھکے چل رہے آ پورے سانھاں دے بھیڑ، کہ بھیڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں زیبی جڑدا ہویا سمندری دے کھاتے۔ جناب دوئے پاسے ویرے سڑک تے موٹر سائیکلاں کھڑیاں، ایہہ بینتی اے کہ سائیڈ تے کر لو، مہمان آ رہے، گڈیاں آؤنیاں، بینتی اے تہاڈے اگے یار۔ یار آہ موٹر سائیکل ایدھر کھڑے آ، جیہڑے بھرا دا موٹر سائیکل آ اپنا پرے کر لو، نہیں تاں کمیٹی نے چک کے تاں پرے کر ہی دینے آ، مہربانی۔ ایدھرلے پاسے ایس سمیں آؤ دیکھ یارا کوڈو گجر، پہلے میچ وی منڈے نے تکڑے جپھے لائے آ۔ ایہہ میں دسدا جاواں وی پچھلے میلے تے وی کوڈو گجر ایسے میلے تے دھن دھن ہوئی سی، ایسے دھرتی تے فیصل نے بہت تگڑے جپھے لائے سی۔ ایدھرلے پاسے منڈا ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں کہندے عمر کمبوہ، او شیرے پنجاب لالے عبیداللہ کمبوہ دا چنڈیا ہویا شاگرد۔ مورے کہندے عرفان شیخ، آؤ دیکھ ٹرائیاں، ٹرائیاں کہ بھرے میلے وچ پھڑی میری بانہہ، میری بانہہ ہلے تک کرے ساں ساں۔ شاباش ٹھیکیدار فیصل شیخ جی۔ آؤ دیکھ عرفان شیخ پوائنٹ the کر گیا وادھا۔ ہاں، پوائنٹ ہو گیا جی ظفر خان پٹھان دے کلب دے کھاتے، قادر آباد دے کھاتے کیتا وادھا۔ عرفان شیخ نے۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں شکیل ٹوکا آ گیا۔ شکیل ٹوکا، گاڈر جیہیاں باہاں، گز چوڑی چھاتی اے، مونگلاں ونگیاں پنیاں۔ ایہہ چار جپھے لاوے تے میرے ولوں 50,000 روپے۔ او جے گل ودھ گئی جے، تہانوں دسیا سی نا گل ودھ جانی اے۔ پہلے چودھری صاحب آ گئے۔ پرچی، اوہ جیہڑے ناں دسے نا، اوہ لگ جانے۔ احمد خان، اپنے باپو جی نال رابطہ کر۔ آؤ جی، بسم اللہ، تشریف لے کے آ رہے جناب۔ سارے اکٹھے یار، بلا لو۔ آہ زیادہ ناں، دو اتلے تے آ۔ آؤ جی، بسم اللہ، بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے گوجرہ، سیاسی سماجی رہنما، پاکستان دے وچ، گوجرے دے وچ سیوا دا اک وڈا نام جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے گوجرہ جناب تشریف لے کے آ رہے۔ جناب دے ہمراہ میاں طارق محمود صاحب شاہ پور والے، جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب، چوہدری حماس علی وڑائچ صاحب، میاں مہر جناب سیکرٹری ممبران ایسوسی ایشن، ایڈووکیٹ سلمان عارف صاحب اور شیخ فیصل صاحب تشریف لے کے آ رہے نیں۔ آؤ جی، بسم اللہ جناب، انشاءاللہ ایم این اے گوجرہ، سیاسی سماجی رہنما جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب تشریف لے کے آ رہے نیں۔ اوہناں دے نال چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ والے، چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، میاں نوید فرنیچر والے، جناب دے ہمراہ جناب شہباز سانسی، عابد سانسی تشریف لے کے آ رہے نیں۔ اودھر منڈا فیر کہندے ایس ویلے پوائنٹ شہری کردا اپنی ٹیم دے کھاتے، کیتا پوائنٹ بندہ شہری خان پٹھان نے۔ لے وی عرفان شیخ، چار جپھے، پنج نہیں، 10 نہیں، 20 نہیں، 30 نہیں، 40 نہیں، ظفر خان پٹھان نالوں چار جپھے، 50,000 دے۔ گوری تاڑی مار دے عرفان شیخ لئی اور ظفر خان پٹھان لئی، اور 50,000 دتا جاؤ گا۔ ایہہ چار جپھے، اک تاں ہو گیا جی شیخ دا۔ دوئے پاسے آؤ جی، بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لو، ایدھرلے پاسے ساڈے اج دے مکھ، اج دے پردھان رفتہ رفتہ سٹیج دی بن گئے زینت۔ لو، ایدھرلے پاسے شکیل والا ودھدا ہویا کھیڈ میدان دے وچ، اور ایدھرلے پاسے سانسی برادران ولوں بھرپور استقبال کیتا جا رہیا۔ شکیل ٹوکے دی پھر ریڈ، جاپھی چار نیں، فیصل کوڈو گجر۔ آؤ دیکھ ٹرائیاں، پوائنٹ ہو گیا والے دا۔ جناب ظفر خان صاحب ہوراں ولوں بھرپور استقبال کیتا جا رہیا۔ سانسی برادران آ گئے اور جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے۔ بھائی جی، ٹیماں لائن اپ کرا دیو، ٹیماں لائن اپ۔ ہاں جی جناب، گوجرے دا سرمایہ، گوجرے دا نام، گوجرے دا اپنا پت اور گوجرے دی عوام نال پیار کرن والا جناب سیاسی سماجی رہنما، بھلائی چنگیائی دے وچ، کماں دے وچ ودھ کے حصہ پاؤنا جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب۔ تاڑیاں مارو سارے رل کے یار وڑائچ صاحب دی آمد اتے۔ جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب انشاءاللہ ایم این اے گوجرہ، جناب کئیاں سالاں توں گوجرے دی سیوا دے وچ اک بہت وڈا نام جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، انشاءاللہ ایم این اے گوجرہ، جناب دے ہمراہ میاں طارق محمود صاحب شاہ پور والے، ایڈووکیٹ طارق مرزا صاحب، چوہدری حماس علی وڑائچ صاحب، میاں عمیر سیکرٹری ممبران ایسوسی ایشن، جناب دے ہمراہ جناب ایڈووکیٹ سلمان عارف صاحب، شیخ فیصل صاحب، جناب چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ والے، جناب دے ہمراہ چوہدری بلال خان کاکڑ نمبردار، میاں نوید فرنیچر والے، شہباز سانسی، عابد سانسی صاحب، جناب ساڈے اج دے مہمان گرامی۔ ٹیماں والیاں نا پیار، ٹیماں والیاں نا پہنچو، ٹیماں والیاں نا پہنچو۔ جناب میرے اج دے مہمان گرامی، ساڈے پریاں دے پردھان، ساڈے فائنل میچ دے مہمان خصوصی تشریف لے کے آئے نیں۔ ٹیماں والیاں نا پیار، ٹیماں والیاں نا۔ ایسے نال ساڈا سپر فائنل سمندری بمقابلہ گوجرہ۔ ایہہ دوویں ٹیماں پرسدھ ٹیماں نیں، دنیا دیاں منیاں پرمنیاں اور دنیا دے منے پرمنے کوچ اے۔ اک پاسے شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ، جنہے دنیا دے وچ لالا برادری دا اک دوواں دا نام اچا کیتا اے، اوہدے شاگرد اور ساڈا قربان کوڈو سمندری والا، اوہدی ٹیم۔ دوجے پاسے کہندے آ کہ تحصیل گوجرہ قادر آباد، جیہنوں رب دیوے فیصلہ کپ دا میرے ویرے تھوڑے سمیں توں بعد جو ہن جاؤگا گراؤنڈ دے وچ۔ ایسے نال ہی بھرا کہندے آ کہ راشد مولا دے پنڈ 21-20 تریک نوں کہندے رونقاں لگن گیاں کبڈی والیاں۔ اتفاق کمیٹی دیاں اٹھ ٹیماں آؤن گیاں۔ ایہہ 383، ایہہ 483 پکا کھوہ۔ سو راشد مولا ستھیال بھرا دے پنڈ کہندے آ دنیا دے پرسدھ کھڈاری پج رہے آ 20-21 تریک نوں۔ راشد مولا، رب چڑھدی کلا وچ رکھے بھرا نوں، کئیاں سالاں توں کبڈی نوں دین دے رہیا۔ سو بہت شکریہ۔ آؤ جی، دوئے پاسے مہمان گرامی تشریف لے کے آ رہے نیں چوہدری خالد جاوید وڑائچ صاحب، انشاءاللہ، MNA Gujranwala, جناب دے ہمراہ جناب چوہدری حماس علی وڑائچ صاحب، جناب دے ہمراہ جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب، میاں طارق محمود صاحب شاہپور والے، جناب دے نال میاں عمیر صاحب، ایڈووکیٹ سلمان عارف صاحب، شیخ فیصل صاحب، جناب دے ہمراہ تشریف لے کے آ رہے نیں چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ والے، چوہدری بلال خان نمبردار صاحب، میاں نوید فرنیچر والے، جناب چوہدری شہباز سانسی، چوہدری عابد سانسی صاحب، ظفر خان ولوں جناب ایہہ جیہڑا مان سمان ستکار، ایہہ سواگت کیتا جا رہیا جناب اپنے مہمان گرامیاں دا، اپنے پروہنیاں دا۔ ایہہ کہندے آ وڈیاں دی ریت اے، پنجاب دا ایہہ وسیب اے، مہماناں دی جیہڑی سیوا، مہمان نوازی، پنجاب والے رج کردے نیں۔ اور اج کھیڈ وی پنجابیاں دی محبوب کھیڈ کھیڈی جا رہی اے، پنجابیاں دی ماں کھیڈ دا کپ۔ اور آؤ جی، سٹیج لے کے آؤ جی۔ دوئے پاسے میچ شروع ہون لگا، ظفر خان صاحب، سٹیج لے کے آؤ۔ اور زندہ باد، بھرپور استقبال کیتا جا رہیا ایس سمیں ساڈے جناب ظفر خان صاحب اور سانسی برادران ولوں۔ بہت زیادہ شکریہ جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، عظیم لیڈر شہر گوجرہ، ساڈی کھیڈ میدان دا شکار بنے آ۔ بہت شکریہ جناب ایڈووکیٹ سلمان عارف صاحب اور جناب طارق مرزا صاحب، میاں طارق محمود صاحب شاہپور والے، بہت زیادہ شکریہ جناب چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، چوہدری بلال سانسی صاحب، گلوبل انٹرنیٹ والے، اج دے ساڈے مکھ، اج دے پردھان۔ لین گے سواد کھیڈ کبڈی دا خان عابد خان صاحب، بہت شکریہ۔ چوہدری نوید امر رندھاوا صاحب اور سانسی برادران، بھرپور استقبال۔ ایدھر احمد، احمد، اپنا رابطہ کر لو جی۔ گراؤنڈ خالی کرو، سٹیج کلیئر کرو، سٹیج کلیئر کر دے بھرا، سٹیج کلیئر۔ میچ شروع ہو گیا۔ ایہہ کمیٹی والے سٹیج کلیئر کر۔ جیہڑا جیہڑا بندہ ہن سامنے نظر آ گیا، فیر نہ کہ ساڈی بے عزتی، چاہے نیانا، چاہے سیانا، چاہے جو وی اے، سٹیج دے سامنے کوئی بندہ نہ آوے۔ لے وی آہ ویکھ لو، 50,000 روپیہ عرفان شیخ تیرا میرے ہتھ وچ۔ دو جپھے لا دتے آ، دو رہ گئے آ۔ اگر جپھے دو لا دے، ایہہ 50,000 روپیہ۔ اک واری تاڑی مار دے ذرا ظفر خان پٹھان، سارے رل کے ذرا۔ ایہہ ظفر خان پٹھان آ، ایہہ وڈے دل دا مالک اے، ایہہ وڈے دل والا اے۔ ایہہ ظفر خان پٹھان، عرفان شیخ دے دو جپھے رہ گئے آ 50,000 دے۔ اودھر منڈا کہندا میں وی کسے توں گھٹ نہیں۔ آہ جیہڑے سٹیج تے بیٹھے نیں، ایہناں دا نام بولے ہی پتہ لگ جاندا کہ کنے اچے ناں نیں۔ ایہہ ساڈے گوجرے دا اپنا سیواکار، گوجرے دا ہمدرد، سیاسی سماجی رہنما۔ یار ہیلو، یار آہ ویکھو نا یار، بندیاں نوں لگدی ہوندی اے، کنہاں نوں نہیں لگ رہی؟ او بینتی ویرے، پچھے ہٹ جاؤ۔ ہیلو، تسی میری جان والا صاحب، تھوڑا جیہا سائیڈ تے آ جاؤ میری جان۔ ایتھوں ایدھر رش ختم کرو یار، ایدھر شہباز، ایدھر رش ختم کرو جی۔ ایدھر فیصل کوڈو دا شکیل ٹوکا، فیصل کوڈو، شکیل ٹوکا، چل وی چل۔ فیصل کوڈو تاں شہری خان پٹھان، ہاں یار تاڑیاں مارو۔ آ جے شان دا شان، شہری خان پٹھان آ جا، شہری خان پٹھان آ جا، تینوں انعام لے کے دئیے۔ تے نوید امر رندھاوا صاحب ہوراں ولوں۔ ایدھر آ جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، جناب میاں طارق محمود صاحب شاہپور والے، ایڈووکیٹ۔ ہاں، چاچے نوں وی 1000 لے لا۔ آ جا وی، چاچے نوں وی 1000 لے لا۔ جناب دوئے پاسے ایڈووکیٹ طارق مرزا صاحب، چوہدری حماس علی وڑائچ صاحب، جناب دے ہمراہ جناب میاں مہر صاحب، ایڈووکیٹ سلمان عارف صاحب، شیخ فیصل صاحب، جناب چوہدری بلال سانسی، گلوبل انٹرنیٹ آ ساڈا پردھان۔ آ ویکھ شیخ لگ گیا، 3-3 ہو گئے نیں۔ آ 35,000 نوں ہتھ پایا شیخا۔ لو۔ اک جپھا لا دے، 50,000 پورا ہو جانا بھرا دا۔ 50,000 والا تیسرا جپھا منڈے نے لا دتا۔ اور بہت شکریہ ساڈے اج دے مکھ، اج دے پردھان جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، عظیم لیڈر، ساڈے کھیڈ میدان دا بنیا شنگار۔ شکریہ جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب، چوہدری سلمان عارف صاحب، میاں طارق محمود صاحب، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے ہوئے آ کبڈی تے۔ ایس سمیں کہندے شکیل والا، چار جاپھیاں دی گھمدی ہوئی چین۔ ایس سمیں کہندے کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا تھوڑی پیندے جدوں پچ سوہنیا۔ او بھرا نہیں، بھرا نہیں، بھرا نہیں۔ اودھر۔ اودھر دیکھ رہیا، پوائنٹ ہو گیا جی شکیل والے دے کھاتے، کردا ہویا پوائنٹ دا وادھا۔ دوئے پاسے جناب چوہدری بلال سانسی صاحب گلوبل انٹرنیٹ والے، چوہدری بلال خان کاکڑ نمبردار، متراں دے متر، یاراں دا یار، چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، میاں نوید فرنیچر والے جناب دے نال نال جناب شہباز سانسی صاحب، عابد سانسی صاحب جناب، ویلکم، ست بسم اللہ جناب، ساڈے لئی محبتاں، پریتاں، آدر ستکار جناب میاں نوید فرنیچر والے، شہباز سانسی، عابد سانسی، چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ، نام ہی کافی ہے۔ اودھر دیکھ رہیا کبڈی فیر ایس سمیں منڈا بولو وتاوا، قادرآباد کبڈی کلب، شیرے قادرآباد اکیڈمی ولوں بولو وتاوا۔ چل وی چل، جیہنوں رب دیوے، جیہنوں رب دیوے۔ فیصل کپ the final match کھیڈیا جا رہیا اے اج دھوڑا بٹ پروگرام، 52 سراں دی دھرتی تے۔ ایدھر ساڈے گوجرے دا سرمایہ، گوجرے دا اپنا سیواکار پت، کئیاں سالاں توں ساڈے گوجرے دی سیوا، ترقیاتی کم ہون، بلدیاتی کم ہون یا سیوا دے کم ہون، جیہڑے وی کم ہوندے نیں، جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، تہاڈا پیار اے گوجرے دے نال، گوجرے دی عوام دا ساڈے نال پیار۔ ایدھر کبڈی فیر منڈا سمندری والا، اگے ساڈے گوجرے دا، اوہ لگ گیا، 50,000 دا آخری جپھا ہونا اے۔ عرفان شیخ لگ گیا، اوہ ڈھاہ لیا، رکھ لیا تھلے، اوہ کل کڈھ رہیا، چبھ کڈھ رہیا۔ آ جا وی آ جا۔ ایدھر ویکھ لیو، نقد 50,000، نقد 50,000۔ کہ اسیں بولے بول پکائی دے، اسیں نہیں او یار وٹائی دے۔ ایدھر آ وی بولے بول پکاندا ظفر خان پٹھان۔ لو، 50,000 کہندے چاراں جپھیاں دا دتا گیا۔ اک واری تاڑی مارو یار عرفان شیخ واسطے۔ اور جناب ظفر خان صاحب، 50,000 روپیہ چاراں جپھیاں دا۔ اودھر اوہناں دا اپنا پتر ایس سمیں پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ شہری خان دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ایدھرلے پاسے کبڈی دے وارے تے آ گیا جے پی سٹی سمندری، 533 نال تعلق اے آ لالے عبید اللہ کمبوہ دا۔ ببر شیر شاگرد ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ موہرے ہارون جٹ، موہرے ایس سمیں کہندے چار جاپھی کھڑے آ۔ اوہ کیہدے نال ٹکر ہوندی آ؟ عرفان شیخ دے چاراں جپھیاں تے 50,000 دتا گیا، پر ایدھر وی کہندے دھکے وجدے ہوئے۔ او جے پی چھوٹا ہیرا، لک دوالے باہواں، لا زور، زور، زور۔ آؤ دیکھ، چوہدری سلمان عارف صاحب ویکھدے پئے آ۔ پوائنٹ، پوائنٹ، پوائنٹ کبڈر دا۔ پوائنٹ جے پی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ جناب بسم اللہ، جناب چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ والے، چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، میاں نوید فرنیچر والے، شہباز سانسی، عابد سانسی صاحب اوہناں ولوں، اور شہباز ٹھیکیدار ولوں میرے لئی 5000 روپیہ، حوصلہ افزائی۔ شہباز ٹھیکیدار صاحب، محبتاں دا پریتاں شکریہ۔ جناب چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب ولوں محبتاں، چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ والے ساڈے سدا بہار مہمان گرامی، ہر سال اس دھرتی تے آ کے وڈا مان سیوا سانجھی کردے آ۔ سانسی برادران 352 سراں زندہ باد۔ ایدھر دیکھ ذرا ساڈے پردھان جی، آؤ پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ لو دوجے پاسے فیر زور لگدے ہوئے۔ بہت شکریہ جناب چوہدری نوید صاحب فرنیچر والے، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ کمنٹری باکس دے وچ 2000 روپیہ انعام پجدا کیتا۔ کبڈی پائے گا شکیل والا۔ آ پیار نال منڈے نوں ٹوکا کہندے آ کہ کئی گنڈاسا ٹوکا رنبا چنڈ کے رکھی دا، جیہڑا بہتا سر نوں آوے اوہ بندہ چھنڈ کے رکھی دا۔ تے دے جاندا اے دھوکا گھوڑا رسل بگانی دا۔ راجے کھیڈے مرزا جٹ نہیں جمنا، لکھ کوئی ہووے شوقی بھاویں تیر کمانی دا۔ فیصل کوڈو گجر پوائنٹ the کر گیا۔ ہاں جی، وادھا۔ فیصل نوں جی، فیصل آ جا، اپنا نام لے جا۔ فیصل آ جا، اپنا نام لے جا۔ جناب ساڈے پردھان جی چوہدری حماس علی وڑائچ صاحب، میاں مہر صاحب، ایڈووکیٹ سلمان عارف صاحب، شیخ فیصل صاحب، ایڈووکیٹ طارق مرزا صاحب، میاں طارق محمود صاحب شاہ پور والے، جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب دے ہمراہ جناب چوہدری بلال سانسی، ایدھر وی سانسی برادر چوہدری شہباز سانسی ولوں۔ اودھر وی چل، اودھر وی چل۔ میاں نوید صاحب فرنیچر والے، چوہدری بلال خان کاکڑ نمبردار، چوہدری بلال سانسی گلوبل انٹرنیٹ، شہباز سانسی، عابد سانسی ولوں سیوا۔ اودھر دیکھ ذرا، اودھر وی پٹاکے پے رہے آ پورے۔ ساڈھاں والی کبڈی چل رہی اے۔ آؤ دیکھ ذرا، پوائنٹ ہو گیا جی قادر آباد دا۔ اگلی ریڈ کیہڑا پاؤگا؟ شکیل والا اگر ریڈ کلیئر کرے تاں میں تینوں سٹیج توں ضرور انعام ہوؤگا اور ظفر خان پٹھان وی شکیل والے نوں انعام دؤگا۔ ایہہ وی ظفر خان پٹھان دے کلب دا ایہہ چوٹی دا مل اے۔ شکیل ٹوکا، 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 شکیل ٹوکا کجلیاں والا، نویں لاہور والا، ایم این اے، انشاءاللہ ایم این اے چوہدری خالد حمید وڑائچ دے حلقے دا کھڈاری۔ اور ایدھر آ وی، ایدھر آ وی، شکیل ٹوکے آ جا، شکیل والے آ جا۔ جناب چوہدری بلال سانسی، چوہدری بلال خان کاکڑ، نمبردار صاحب، میاں نوید فرنیچر والے۔ ہاں جی، ہاں جی، پوائنٹ کہندا جی۔ لؤ، ریفریاں دے فیصلے بائی جی منے جان گے۔ ریفری دا فیصلہ ٹل ہووے گا، اشارہ جیہدے ول، پوائنٹ اوہدے ول ہووے گا۔ ساڈے شہر گوجرے دی اک عظیم ہستی، عظیم لیڈر جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، بہت زیادہ شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند۔ جناب چوہدری بلال سانسی صاحب، چوہدری سلمان عارف صاحب، میاں طارق محمود صاحب شاہپور والے، شکریہ جناب طارق مرزا صاحب، لیندے پئے چس، لیندے پئے سواد، چوہدری نوید صاحب فرنیچر والے اور جناب سانسی برادران ہمیشہ ہی اس کھیڈ میلے دے نال وڈے تعاون سانجھے کردے آ۔ گلوبل انٹرنیٹ والے ساڈے متر۔ ایدھرلے پاسے منڈا فیر تھوڑا جھکیا، جھیبی دا وارا۔ آہ منڈا کہندے سمندری والا، آہ لالے عبید اللہ کمبوہ دا شاگرد جھیبی، جھیبی تے دوئے پاسے قادر آبادیا شیر۔ استاد نصیر جٹ دیاں محنتاں کہ ایویں نہیں سپیکراں چ ناں بولدا، کیتیاں نیں محنتاں تاں بولدا۔ آ جا وی آ جا۔ جاپھی دا۔ جاپھی آ جا، جاپھی آ جا، اپنا نام لے جا۔ جناب ساڈے پردھان نال، جناب میاں نوید صاحب فرنیچر والے، چوہدری بلال خان، نمبردار صاحب، میاں نوید، چوہدری بلال سانسی، گلوبل انٹرنیٹ والے، جناب دے ہمراہ شہباز سانسی صاحب، عابد سانسی صاحب، جناب ویلکم، ست بسم اللہ۔ شنو بسرا سیگا، شانی بسرا گلیڈیئٹر دا چھوٹا بھائی اے جی ایہہ، شنو بسرا بھکھی والا، اوہدے لئی جائے گا انعام ایس ویلے گراؤنڈ دے وچ، تے بلال سانسی ہوراں ولوں۔ جناب چوہدری، جناب ساڈے سارے پردھاناں ولوں وڈیاں سیوا۔ جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب ولوں ایہہ محبتاں پریتاں۔ ایدھر دیکھ ذرا، جناب شہری خان پٹھان آ جا، شہری آ جا، اپنا نام لے جا۔ ایہہ جے تہاڈے اپنے پنڈ دا سپوت، سپر سٹار ظفر خان پٹھان دا ببر شیر پت، جناب ایم این اے جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، چوہدری بلال سانسی صاحب، چوہدری میاں نوید فرنیچر والے، جناب شہباز سانسی، عابد سانسی۔ جناب اودھر دیکھ ذرا، آؤ دیکھ ذرا، پوائنٹ ایس ویلے جناب سمندری دے کھاتے کردا ہویا وادھا۔ ایس ویلے دوئے پاسے آئے گا منڈا، کیہڑا بولوگا؟ لؤ، پوائنٹ ہو گیا کمنڈر دا۔ ایدھر وی شہری ایدھر۔ سماپت ہو چکا۔ ایدھر آ شہری، ایدھر آ۔ آ یار، تہاڈے اپنے پنڈ دا ببر شیر آ، تاڑی مارو یار اک واری شہری واسطے بھرپور تاڑی۔ منڈا کہندے تکڑیاں کبڈیاں پاؤندا ہویا، پوائنٹ the کردا ہویا وادھا۔ بہت شکریہ غفار خان صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ لؤ، ایدھرلے پاسے ایس سمیں چلدا ہویا کبڈی کپ، اج the final مقابلہ، بابا نتھو شاہ سرکار کبڈی میلہ، فائنل مقابلہ 354 قادر آباد بمقابلہ سٹی سمندری، شیر پنجاب لالا عبید اللہ کمبوہ کبڈی کلب، دوناں کلباں دے وچکار چلدی ہوئی ٹکر۔ ویل ڈن، زندہ باد جناب غفار خان صاحب، ٹریفک پولیس والے، اوہناں ولوں وی وڈے تعاون اور شکریہ جناب ساڈے سانسی برادران، اوہناں دی بڑیاں محبتاں۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری بلال سانسی صاحب، بہت شکریہ اور شکریہ ادا کردے ہاں جناب عظیم لیڈر، ساڈے کھیڈ میدان دی بنیا رونق، اپنے قیمتی ویلے چوں ویلا کڈھیا، اپنا قیمتی ٹائم ساڈے اس کھیڈ میدان دے ناویں لایا۔ جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، عظیم لیڈر، بہت زیادہ شکریہ۔ اور غفار خان صاحب، چوہدری نوید احمد رندھاوا صاحب اور جناب چوہدری سلمان عارف صاحب۔ لو جی، نمبر سن لو جی، 13 پوائنٹ آ بھائی قربان سمندری دے، 17.5 قادر آباد۔ اک واری تاڑی مار دیو۔ 13، 17.5 دا میچ چل رہیا اے۔ چوہدری خالد جاوید وڑائچ صاحب انشاءاللہ، انشاءاللہ اک واری فیر ہون گے ایم این اے گوجرہ، میاں طارق محمود صاحب شاہپور والے، جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب، چوہدری حماس علی وڑائچ صاحب، جناب اوہناں دے نال چوہدری جناب بلال سانسی صاحب، چوہدری بلال خان کاکڑ نمبردار صاحب، جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب ہوراں ولوں جناب ساڈے لئی ڈھیراں سارا پیار، محبتاں، پریتاں، آدر ستکار۔ جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، میاں طارق محمود صاحب شاہپور والے، جناب دے نال نال جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب۔ چودھری حماس علی وڑائچ صاحب جناب، ساڈے لئی ٹیرا سارا جناب، کھڈاریاں لئی پیار۔ چودھری بلال سانسی صاحب، لوو ٹھٹھ کبڈی دا۔ چودھری بلال سانسی صاحب، کہ جنہی گزری اے زندگی قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے، جنہے سنگ رلیاں دے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے، تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہ آؤن، اوہ کدے اوہ ہتھیار نہیں رکھے۔ اوہ سانسی صاحب، بیلی مرد بنائے نیں چن چن کے، بدنسلے یار نہیں رکھے۔ ایہہ یاریاں سلامت رکھے۔ ادھر پوائنٹ سمندری دے کھاتے۔ آ گیا، کون آ گیا؟ اوہ تہاڈے اپنے پنڈ دا شیر، شہری خان پٹھان بولوگا تاں ویسے ظفر خان پٹھان دا ببر شیر، شہری خان پٹھان سراں آ گیا تے شان دا شان قادر آباد کبڈی کلب دا۔ ایہہ چوٹی دا ریڈر پریس ماریا، پچھے کیتا، پچھے ہٹ جا نی پھل جھڑیے۔ منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی، کہ تیرے ہتھ بانہہ کیویں دیواں، لج مارے باپو دی۔ ادھر آ جا وی شہری خان، ادھر آ جا، اپنا انعام لے جا۔ تیرے لئی جائے گا ٹیرا انعامات۔ ساڈے سیدے توں چودھری خالد جاوید وڑائچ صاحب جناب، اوہناں دے نال نال میاں طارق محمود صاحب، ایڈووکیٹ طارق مرزا صاحب جناب، چودھری بلال احمد سانسی صاحب، میاں نوید فرنیچر والا، گلوبل انٹرنیٹ والے کیتے فرنیچر والے۔ آہ ساڈا بھرا ایہہ شہباز سانسی ولوں وی ساڈے لئی ٹیرا سارا انعام پجیا۔ ادھر آ وی شہری، ادھر وی لے آیا بھائی فیصل شیخ نوں لے کے، عدنان شیخ میرا شہزادہ ویرا، عرفان شیخ دا بھائی شہری، ادھروں وی لے، ادھروں وی لے۔ آہ سانسیاں دا پیار آ، ایہہ سانسیاں دا کہندے پنڈ آ۔ ادھر آ وی، ادھر آ۔ پوائنٹ پاسے ہویا جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاف لین دے حصے جڑدا ہویا۔ منڈا لا تکڑا جپھا، پوائنٹ دا کردا ہویا وادھا۔ ادھرلے پاسے فیر کبڈی ایس سمیں شیرے ببر۔ آؤ جی ادھر شہری، اوہ دیکھ۔ آؤ دیکھ، ادھر سانسی برادران بیٹھے ہوئے آ، وڑائچ برادران بیٹھے ہوئے آ، خان برادران بیٹھے ہوئے آ۔ کنے ریفری نیں جی؟ تن ریفری، چار ریفری نیں جی۔ ایہہ کیمرہ مین کنے نیں جی؟ دو۔ ٹھیک اے جی، چار ریفری تے دو کیمرہ مین۔ ایہہ جناب چودھری خالد جاوید وڑائچ صاحب ولوں ایہہ کنے کنے جی؟ 1000-1000 روپے نال جائے گا جی ایہہ چھیاں بندیاں نوں۔ سو بہت شکریہ جناب، میاں طارق محمود صاحب اوہناں ولوں، جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب، چودھری حماس علی وڑائچ صاحب، میاں مہر صاحب، ایڈووکیٹ سلمان عارف صاحب، شیخ فیصل ساڈا شہزادہ بھائی، عدنان شیخ صاحب۔ ادھر دیکھ ذرا، جناب چودھری بلال سانسی، گلوبل انٹرنیٹ والے چودھری بلال سانسی صاحب، جناب محبتاں پریتاں، جناب میاں نوید فرنیچر والے، میاں صاحب تہاڈیاں محبتاں پریتاں۔ میاں صاحب لوو چس کبڈی دی، منڈا فیر بولوگا تاں ویسے قادر آباد 354 پنڈ اے، قادر آباد ناں کبڈی دی جگت دے وچ وڈا ناں چلدا اے۔ آؤ لگا ای عادل، عادل، آؤ لگا ای عادل، آئی استاد امانت دا شیر، شیر دا شیر۔ عادل آ جا، عادل آ جا، اپنا انعام لے جا، عادل آ جا، اپنا انعام لے جا۔ جناب ساڈے پردھان نالوں ہر عادل۔ عادل ادھر آ، عادل سندھو پوائنٹ دا کردا ہویا وادھا۔ 6.5 فٹ قد ایس نوجوان دا، آؤن والے دا سپر سٹار کبڈی کھلاڑی ایس سمیں پوائنٹ the کر گیا وادھا۔ جناب چودھری خالد جاوید وڑائچ صاحب، ایہناں ولوں وڈے نوٹاں دے نال ایہناں پلیئراں دی حوصلہ افزائی کیتی جا رہی اے۔ فیصل شیخ صاحب، بہت شکریہ۔ خان غفار خان صاحب ٹریفک پولیس والے، اور جناب شہباز سانسی، بلال سانسی صاحب، اور جناب چودھری نوید صاحب فرنیچر والے۔ ادھر آ، ادھر آ جاپھی، رونے ادھر آ، تیرے واسطے وی ہوئے گا انعام۔ ہر جپھے تے ہر ریڈ تے انعام دتے جا رہے آ۔ ساڈے مہماناں ولوں بھرپور حوصلہ افزائی کیتی جا رہی آ۔ سانسی برادران دا وی وڈا دھنواد اے۔ چودھری نوید صاحب فرنیچر والے، اوہناں ولوں وی نوٹاں دی بارش اے۔ کبڈی تے آ گیا شکیل والیاں دا پت۔ آؤ جٹاں دیاں کہندے وکھو وکھ گوتاں، جٹ برادری دا شیر، والا پریوار دا گبھرو۔ آؤ مورے لگے کہندے فیصل کوڈو گجر رسیانے والا، پوائنٹ ہو گیا ٹوکے دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دے حصے جڑدا ہویا۔ ادھرلے پاسے آ گیا منڈا، چڑھدی جوانی دا شیر، کہ پیراں تھلے دے کہندے اگ مچدی۔ آہ منڈا کہندے 533 والا، ایہدی کبڈی اے لوکاں دے دل نوں ہے جچدی۔ آہ لالے عبید اللہ کمبوہ دا کہندے ببر شیر شاگرد لگ گیا کہندے۔ آہ ننگل والا شیخ، عرفان شیخ، فیصل شیخ جی، شہباز ٹھیکیدار۔ آؤ شہباز ٹھیکیدار دا چہیتا، 50,000 دے چار جپھے لائے آ۔ عرفان شیخ، عدنان شیخ دا ویرا، چاچا یعقوب شیخ مرحوم، اوہدا ببر شیر پت ایس ویلے تگڑا جپھا، پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا شہری خان پٹھان، شہری خان پٹھان پولو کردا ہویا ایس ویلے گراؤنڈ دے وچ۔ ایسے دھرتی دا سپر سٹار شہری خان دیاں ہوندا یارو، گھر گھر ہوندیاں گلاں، وچ میدانے کوڈیاں پاوے، جیویں ساگر دیاں چھلاں۔ ایہنوں ڈکن والے جاپھی بہہ کے سوچن، سورج دے اتے کی پردہ پانا، سمندر نوں کی چھلاں۔ شہری آ جا، شہری آ جا، شہری آ جا۔ اج تیرے سارے بھرا بیٹھے نیں، چاچے بیٹھے نیں، ایہہ سارے پیار کرن والے بیٹھے نیں۔ ایدھروں اساسی برادران میاں نوید صاحب فرنیچر والے، ایدھروں شہری، ایدھروں شروع ہونا اے، آؤ اینڈ تک جانا اے۔ ایہہ پیار اے تے نوید احمد رندھاوا صاحب ولوں وی جناب، ایہہ ایدھروں پھڑ۔ اور ساڈے جناب اک معروف شخصیت ساڈے وچ جیہڑے موجود نیں جناب، انشاءاللہ ایہہ ساڈے فیر اک واری MNA Chaudhry خالد جاوید وڑائچ صاحب، سو گوجرے دی سیوا دے وچ بہت وڈا نام۔ عتیق شاہ جی، آخری آخری کبڈیاں لو، آخری آخری کبڈیاں۔ میچ میرا خیال آ دی اینڈ۔ پوائنٹاں دی بھائی جانکاری دے دیو۔ لو، فائنل مقابلہ۔ پتا نہیں، لیکن کپ گوجرے رہ گیا۔ اک واری تاڑیاں مار دیو سارے رل کے۔ قادر آباد کبڈی کلب پنڈ دا میچ تاں شیرا جی اک واری فیر چیمپئن۔ ایہہ اتفاق کمیٹی، تسیں ساری چیمپئن او۔ اور اک منٹ جی، ظفر خان صاحب کہہ رہے، کھلو جاؤ جی، ساری عوام کھلو جاؤ۔ ایہہ ظفر خان صاحب کہہ رہے نیں کہ ساڈے انشاءاللہ MNA Chaudhry خالد جاوید وڑائچ صاحب سراں دی دھرتی لئی کوئی تحفہ لے کے آئے نیں۔ میں گزارش کراں گا وڑائچ صاحب اگے کہ 2 منٹ ٹائم جیہڑا ضرور دیو۔ بسم اللہ جی۔ میں آؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے قابل احترام میرے بزرگو، بھائیو، دوستو، السلام علیکم۔ سب سے پہلے میں دوستوں کا شکریہ ادا کرتا ہوں جنہوں نے اس خوبصورت پروگرام میں مجھے مدعو کیا۔ میں انتہائی مشکور ہوں اور میں جیتنے والی ٹیم کو بھی مبارکباد پیش کرتا ہوں اور دوسرے نمبر پر جو ٹیم آئی ہے اس کو بھی مبارکباد دیتا ہوں۔ کھیل میں ہار جیت ہوتی رہتی ہے، لیکن دونوں ٹیموں نے بہت اچھی کارکردگی کا مظاہرہ کیا اور میں بہت لطف اندوز ہوا اس پروگرام میں۔ لیکن میں یہ بات ضرور کروں گا کہ 352 سراں جو ہے نا، یہ وہ چک ہے، جب سے میں الیکشن لڑ رہا ہوں، یہ لوگ مجھ سے پیار کرتے ہیں، میری فیملی سے پیار کرتے ہیں، وڑائچ برادران سے پیار کرتے ہیں، تو میں ان کا مشکور ہوں۔ اور انشاءاللہ تعالیٰ یہ روڈ کوئی اتنی بڑی چیز نہیں ہے کہ جس کا میں اعلان کروں۔ انشاءاللہ تعالیٰ اس کو ہم پرائرٹی پہ بنائیں گے اور اس کو کارپٹ بنائیں گے انشاءاللہ روڈ۔ مسائل تو بہت زیادہ ہیں پورے علاقے کے، انشاءاللہ کوشش بھی کی ہے، اور اگر تقریر کروں تو شاید 1 گھنٹہ، 2 گھنٹے بھی تقریر کر سکتا ہوں۔ رات کا کافی ٹائم ہو چکا ہے، تو انشاءاللہ تعالیٰ جو بھی اس چک کے مسائل ہوں گے، انشاءاللہ خالد وڑائچ انشاءاللہ ضرور حل کرے گا۔ تو میں آپ سب کا آخر میں شکریہ ادا کرتا ہوں، بلال بھائی کا شکریہ ادا کرتا ہوں، جس طریقے سے انہوں نے ہمیں خوبصورت طریقے میں ویلکم کیا، دوستوں نے ویلکم کیا۔ ظفر خان صاحب تو میرا خیال ان کا ایہہ ظفر خان اوہ بندہ وا کہ جیہنے فیس بک چاڑھی سی کہ ووٹ خالد وڑائچ دا تے جان رب دی۔ تو ظفر بھائی کا تو میں کیا ذکر کروں، یہ شخص خالد وڑائچ کا دیوانہ ہے اور پیار اور محبت کرنے والا دوست ہے اور بے لوث ہے۔ کوئی لالچ نہیں ہے اس شخص کو، کوئی مفاد نہیں مجھ سے لیا، لیکن یہ شروع دن سے خالد وڑائچ سے پیار کرتے ہیں۔ میں انتہائی مشکور ہوں۔ سارا چک پیار کرتا ہے۔ فرداً فرداً نام لوں تو بہت لمبی لسٹ ہے۔ ہر برادری نے میرے ساتھ ساتھ دیا، جٹ برادری، خان برادری، سب نے میرا ساتھ دیا اور مجھ سے پیار کیا۔ میں انتہائی مشکور ہوں۔ میں آخر میں سب لوگوں کا، دوستوں کا شکریہ ادا کرتا ہوں، اجازت لیتا ہوں۔ اک واری ضرور کلیپنگ ہونی چاہیدی اے چودھری خالد وڑائچ صاحب۔ لو جی، اج دا چیمپئن کلب، چیمپ۔ استاد جی کہہ رہے، استاد جی، خان صاحب کیہڑا مندے آ ساڈی۔ خان صاحب، پہلاں دے پہلاں دوجا دے لئیے۔ آؤ جی، پہلاں سیکنڈ پرائز لالہ بیت اللہ کمبوہ کبڈی کلب سٹی سمندری، اک واری تاڑی مارو۔ مہمان ٹیم گوجرانوالے، مہمان نوازی دا اک واری ثبوت دئیے، تاڑیاں ماریے سمندری لئی۔ آؤ جی، کبڈی دا حامد ویر راجہ وسیم، فیصل کوڈو گجر، لالہ تنویر کمبوہ، استاد مانت جی گوجرانوالے والے، ایہہ اوہناں نوں جائے گا اج the second price بابا نتھو شاہ سرکار کبڈی کپ دا۔ دوآ انعام جیہڑا اے، ایہہ لالہ فیاض اللہ کمبوہ کبڈی کلب دے ناں جڑدا اے۔ ایہہ دنیا دا وڈا مل ہویا اے۔ آہ بندہ وی وڈا مل اے، استاد مانت، ایہہ دنیا دا پرسدھ کھڈاری اے۔ سو تاڑیاں مارو سمندری والیاں لئی۔ اور اج دی جیتو ٹیم، ایہہ وڑائچ صاحب، میں دسدا جاواں کہ اوہ بندہ، اک منٹ ڈھول والیا، اوہ بندے نوں آواز ماراں گے جیہنے گوجرے دا فخر پورے پاکستان چ نام اچا کیتا اے۔ ایتکی جیہڑی پاکستان آرمی دی ٹیم بنائی اے، آہ بندے نے تیار کیتی اے اور نیشنل جتی اے واپڈا ایئر فورس کولوں۔ تاڑیاں مارو سارے رل کے۔ آہ نصیر جٹ قادر آباد والا، ایہہ اج the champion coach. Zafar خان صاحب کتھے؟ پھڑاؤ ٹرافی۔ شہری پٹھان آیا جی، کپتان قادر آباد، شہری پٹھان آیا جی۔ تاڑیاں مارو شہری پٹھان لئی۔ شہری پٹھان، استاد نصیر جٹ قادر آباد۔ سو اوہناں نوں ایہہ ٹرافی ایہہ دتی جا رہی اے۔ ایہہ شہری پٹھان آ جا وی آ، شہری پٹھان نوں۔ ایہہ استاد نعیم جنجوعہ صاحب بالکل نال نال نیں۔ ایہہ ایم این صاحب تے بلال سانسی صاحب، بہت شکریہ۔ سانسی صاحب نے ہمیشہ دسیا، یاریاں پگاؤنیاں سانسی کول کوئی سکھے، کہ اسیں یاریاں پگاؤن والے جٹ آں، ساتھوں نئیں کمائیاں ہوندیاں، اسیں یاریاں کماؤن والے جٹ آں۔ تے بلال سانسی صاحب، ہفتہ شکریہ جناب۔ تے خالد وڑائچ صاحب، اک واری وڑائچ صاحب دی تاڑی ہونی چاہیدی اے۔ ٹھیک اے جی، ظفر خان پٹھان صاحب ولوں ایہہ دستار بندی اے، پگ اے، ایہہ پیار اے۔ پگ توں وڈا کوئی بندہ دے نئیں دے سکدا۔ جیہنے پگ وٹا لئی، اوہنے اپنا سب کجھ وٹا لیا۔ تاڑی مارو جناب چوہدری خالد جاوید وڑائچ، انشاءاللہ ایم این اے گوجرہ۔ آؤ جی، بسم اللہ جی، لیاؤ جی۔ ایہہ بلال سانسی صاحب، ایہہ ہسدے ای رہنا اے۔ ایدھر جی، تاڑیاں مارو یار سارے رل کے۔ جناب، تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ جناب، انشاءاللہ، ایم این اے چوہدری خالد وڑائچ صاحب دے وی ایہہ دستار بندی، ایہہ سراں والیاں نے پگ بنھ کے محبت دا ثبوت دتا۔ میاں نوید صاحب آؤ، پگ لیاؤ جی ہور۔ میاں طارق صاحب، ہاں جی، میاں طارق محمود صاحب شاہپور والے، ہاں جی، میاں صاحب ہمیشہ جناب چوہدری خالد وڑائچ صاحب دے نال ساتھ دتا اے، ہمیشہ وفاداری کیتی اے۔ ایہہ سجیاں کھبیاں باہاں ورگے بھرا نیں، تاڑیاں مارو جی اک واری۔ میاں طارق محمود صاحب شاہپور والے، ایہناں دے دستار بندی پگ دتی جا رہی اے۔ سو اللہ پاک پگاں سلامت رکھے، اللہ پاک یاریاں سلامت رکھے۔ اگلی جیہڑی اے میاں نوید رندھاوا صاحب، نوید رندھاوا صاحب آؤ جی، چوہدری نوید احمد رندھاوا صاحب۔ رندھاوا صاحب نے وی قسم کھادی اے کہ یاراں دے پچھے کھڑنا اے، کہ میں آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، کدے اوتھوں پیر نئیں پٹیا جتھے سجن دین کھلار۔ ایہہ اے نوید رندھاوا کہ میں آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار۔ ایس سمیں نوید احمد رندھاوا صاحب دے وی جیہڑی اے، ایہہ دستار بندی کیتی جا رہی اے۔ ظفر خان پٹھان، اج ظفر خان پٹھان کبڈی دا دیوانہ اے، تاڑیاں مارو ظفر خان پٹھان لئی۔ ہاں جی، غفار خان صاحب آؤ۔ جناب غفار خان صاحب ساڈے مہمانِ گرامی نیں۔ غفار خان صاحب دے وی دستار بندی کیتی جا رہی اے کہ لجپال پریت نوں توڑدے نئیں، جیہدی بانہہ پھڑ لین فیر چھوڑدے نئیں۔ لجپال پریت نوں توڑدے نئیں۔ ایہہ لجپالی اے، ایہہ لجاں والے بھرا نیں۔ اک واری خان صاحب لئی وی تاڑیاں ہو چاہیدی، غفار خان صاحب لئی وی۔ سو بہت شکریہ۔ چوہدری اقبال صاحب، شکرگڑھ والے، شیراں دے شہر والے، چوہدری اقبال صاحب، ایہہ شیراں دے شہر والے، ایہہ چوہدری اقبال صاحب نیں، ایہہ ایہناں دے وی پگ۔ چوہدری بلال احمد سانسی صاحب، تہاڈیاں محبتاں پریتاں۔ چوہدری بلال احمد سانسی صاحب، کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نئیں، تاں ساڈے نال بھڑن دا کسے وچ دم نئیں۔ 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا، پرس دی پیتی کدے وسکی یا رم نئیں۔ ایہہ یاراں دے نشے نیں۔ ایس ویلے اگلی پگ 352 سراں ولوں۔ ایہہ ظفر خان پٹھان ولوں۔ ایہناں دے بن رہے نیں۔ جناب چوہدری طارق صاحب، جناب ایڈووکیٹ صاحب، جناب طارق مرزا صاحب، اوہناں دی دستار بندی کیتی جا رہی اے ایڈووکیٹ صاحب دے نال۔ ایہہ پیار اے، ویسے وی ایڈووکیٹ نال پیار بنا کے رکھنا چاہیدا اے۔ تاڑیاں مارو جی سارے رل کے۔ جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب، بہت شکریہ۔ تے بلال سوزی صاحب، بہت شکریہ۔ تے خالد جاوید وڑائچ صاحب، بہت شکریہ۔ اور سارے مہماناں دا بہت شکریہ۔ جناب ایڈووکیٹ طارق مرزا صاحب، چوہدری بلال سانسی صاحب، میاں طارق محمود صاحب شاہپور والے، جناب چوہدری جناب میاں نبی صاحب فرنیچر والے، بہت شکریہ سارے مہماناں دا۔ ساڈے چوہدری نوید احمد رندھاوا صاحب دا وی ڈھیرا مشکور۔ سو زندہ باد، زندہ باد، واہ جی واہ۔ جناب خالد جاوید وڑائچ صاحب، اپنا قیمتی ٹائم ساڈے اس گراؤنڈ دے ناویں لایا، بہت زیادہ شکریہ۔ جناب چوہدری خالد جاوید وڑائچ صاحب، ویل ڈن، زندہ باد۔ Hello, hello, hello. Hello, hello.